ویر، اور اس دے نال اپنے بائی دا پیج ہے جی جناب، پنجابی کلچر، بہت ویر محنت کرن ڈیا پنجابی کلچر والا میرا ویر عبدالحق چوہان، اور اپنی کھیڈ یوٹیوب the page ہے۔ سارے ویر ایہناں پیجاں نوں لائک کرو اور انشاءاللہ روز نویں توں نویں کبڈی دی ویڈیو تہانوں مل سکدی ایہناں پیجاں توں۔ شکریہ جی۔ تیرے نام توں ابتدا مولا، دو عالم تے مشکل کشا توں اے۔ کرم کر، کراں حمد تیری ہمیشہ، لکھاں تیرے چن دی ثنا میرے مولا۔ توں دو جگ دا رازق تے پروردگار ایں، تیرے تابع ارض و سما میرے مولا۔ احد ہیں، صمد ہیں تے اپنی مثال ایں، نہ ہور تیرے جیہا میرے مولا۔ توں ستار سوہنا، غفور الرحیم ایں، کریم ایں، سمیع الدعا میرے مولا۔ میری سوچ توں تیرے انعام نیں بالا، کراں شکر کیویں ادا میرے مولا۔ جیہدی ذات دے لئی سب کجھ بنایا، جیہدا ذکر صلے علیٰ میرے مولا۔ بنائیاں نیں خود جیہدیاں واللیل زلفاں، بنایا ای مکھ والضحیٰ میرے مولا۔ جیہنوں صدقے عرشاں تے لائیاں نیں ریجھاں، تے چائیاں نیں قسماں سبھے میرے مولا۔ میں گھلیا اے محبوب رحمت بنا کے، ایہہ فرمان تیرا ہے یا میرے مولا۔ اوہ سوہنے مدنی دے سانگے دے صدقے، ایہہ دیرینہ حسرت بجھا میرے مولا۔ ایہہ اکھیاں ایویں سکدیاں سہہ نہ جاون، مدینے دی نگری وکھا میرے مولا۔ سجن دے سجن دی بہوں پیارے لگدن، میں ہاں امت مصطفیٰ میرے مولا۔ کراں صفت تیری تے تیرے نبی دی، ایہہ اک ہے چوہان دی التجا میرے مولا، ایہہ اک ہے چوہان دی التجا میرے مولا۔ اور ویرو، اس ٹورنامنٹ نوں سجاؤن دے وچ بہت پیارے بھائی جناب چوہدری وقاص رندھاوا صاحب، استاد قیصر عمران اوٹھی صاحب، چوہدری زمان گل صاحب، بھائی عبدالرحمن گل صاحب اور اوہناں دے نال چوہدری عاطف شہزاد نمبردار صاحب، چوہدری عرفان بل صاحب، چوہدری عاقب فاروق کالو صاحب، چوہدری عامر گل ڈولفن پنجاب پولیس والے، چوہدری سجاد رندھاوا صاحب، خصوصی محبتاں اس ٹورنامنٹ نوں سجاؤن دے وچ۔ ایہناں دا اسی تہہ دل دے نال شکریہ ادا کردے کہ ایڈا اک ودھیا ٹورنامنٹ سجا کے اپنے علاقے نوں اک بہترین، اک ودھیا میچ دتا، جیہدے وچ اج انشاءاللہ العزیز انٹرنیشنل پلیئر جیہڑے نیں اوہ ٹوٹل ایتھے انشاءاللہ میچ دیاں رونقاں نوں دوبالا کرنگے۔ اور جنے سنگتی ساتھی ساڈے گراؤنڈ دی رونق بنے، ساریاں نوں دل دی اتھاہ گہرائیاں دے نال ویلکم کردے۔ اور خصوصی اس گراؤنڈ دے وچ دن رات محنت کیتی جناب چوہدری لیاقت علی رندھاوا صاحب، اوہناں دیاں پوریاں محنتاں اور پوریاں کوششاں دے نال اک ودھیا ایونٹ سجن توں اج جناب پورا پایہ تکمیل تک پہنچیا۔ جناب دا بے حد شکریہ۔ اور تھوڑی دیر توں بعد انشاءاللہ اک ودھیا میچ جیہڑا انٹرنیشنل جنے پلیئر ہون گے اوہ اس گراؤنڈ دے وچ جلوہ افروز ہون گے۔ اور خصوصی پیار چوہدری حق نواز والا صاحب آف مسقط عمان والے، چوہدری وحید بھنڈر صاحب، جنہاں دیاں خصوصی محبتاں، خصوصی پیار چوہدری جعفر، ماسٹر جعفر باجوہ صاحب، چوہدری رحمان بل صاحب دیاں خصوصی محبتاں، خصوصی پیار، اور چوہدری ولید گورایا صاحب جیہڑے جناب یو کے دی سرزمین توں بہہ کے اک ودھیا ٹورنامنٹ دے وچ، اک ودھیا میچ دے وچ حصہ پایا۔ بہت بہت شکریہ جناب۔ اور استادوں کے استاد، استاد غلام عباس بٹ صاحب، بھائی مٹھو جٹ صاحب، جنہاں دا خصوصی پیار، خصوصی محبتاں۔ اور جناب اس ٹورنامنٹ نوں سجاؤن دے وچ چوہدری کاشف گورایا صاحب۔ ہیلو، جناب ننکانہ صاحب دے پروموٹر جناب چوہدری مظفر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی گجر صاحب جی، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، ہو گئے جی لائیو۔ شکریہ جی سلیمان فیاض وڑائچ صاحب، حاجی آصف گجر صاحب اور اس دے نال جناب صفدر گجر جی ہوم کام والے، صفدر گجر جی ہوم کام والے، الطاف گجر جی اور شمبھو بھرولی صاحب، سنی جٹ جی، دھن دھن کرا تی سیوا والی۔ منیب کناں تیکر راضی اے کاکا گجر جی، منیب کناں تیکر راضی اے۔ احمد گجر، اوہدا لخت جگر، کاکا گجر مالن شالا۔ بہت ستکار کردا، اوہ کیتا وی اے ستکار۔ کل دھن دھن کرا تی کاکے گجر نے، ہڑپے والے میچ تے نا، کوکے جٹ تے اے۔ طاہر گجر جی، ایداں ای اے جی۔ اور ویرو، سجنو، مترو، اس ٹورنامنٹ دے نال وڈے پروموٹر چوہدری سعید اقبال گورایا صاحب، سرگودھیا صاحب، اوہناں دے چھوٹے بھائی، بھائی نوید گورایا صاحب، جنہاں دیاں خصوصی محبتاں، خصوصی پیار۔ اور اس ٹائم لائیو جنے دوست احباب جناب ننکانہ صاحب کبڈی کپ جیہڑے پیج تے جڑے ہوئے، کبڈی دا عشق، پنجابی لہر اور دوسرا نواں لاہور، جنے دوست احباب سعید اقبال گورایا صاحب دے بھائی چوہدری نوید گورایا صاحب جیہڑے کینیڈا دی سرزمین نال تعلق رکھدے، اوہ وی اس ٹورنامنٹ دے نال خصوصی پیار، خصوصی محبتاں۔ وحید سرگودھیا صاحب، خصوصی پیار، خصوصی محبتاں۔ اور ساڈے بھائی ماسٹر جعفر باجوہ صاحب، چوہدری عرفان بل صاحب، چوہدری لیاقت رندھاوا صاحب، ایہہ ساڈے گراؤنڈ دی رونق بنے۔ سب نوں دل دی اتھاہ گہرائیاں دے نال ویلکم کردے آں۔ اور شائقین کبڈی واسطے اک واری فیر، everyone please listen to me if you don't mind. یار، مہربانی کر کے موٹر سائیکل ساریاں بندیاں نے سٹینڈ دے وچ لاؤنے، تاکہ بعد دے وچ کسے قسم دا کوئی پریشانی دا سبب نہ بنے۔ اس واسطے مہربانی کر کے سارے شائقین جنے ساڈے دل دے قریب نیں، اسیں اوہناں نوں ویلکم کردے آں، دل دے نال ویلکم کردے آں۔ مہربانی کرنی اور سگرٹاں توں وی پرہیز کرنا نا باہرلے پاسے بہہ کے، کیونکہ چار چفیرے جیہڑا پینڈو ماحول آ جناب، فصل جیہڑی آ اوہ پئی ہوئی آ، ہجے تک کونج نہیں ہوئی بارش دی وجہ توں۔ اس واسطے مہربانی کرنی، گراؤنڈ توں باہر جیہڑا سگرٹاں دا ذرا پرہیز کرنا، تاکہ کسے پریشانی دا سبب نہ کہ تسیں ویرو موٹر سائیکل جیہڑے سارے سٹینڈ دے وچ لاؤنے۔ بہت شکریہ جی۔ اور بہت شکریہ جی ساڈے بھائی۔ اور ویرو، اج دے گراؤنڈ نوں چار چند لاؤن واسطے جنے ساڈے دوست انٹرٹینمنٹ دا سامان لے کے پہنچے، ساریاں دا تہہ دل دے نال شکریہ کہ گراؤنڈ دیاں رونقاں نوں تسیں دوبالا کیتا۔ اسیں جناب سب نوں ویلکم کردے آں، ست بسم اللہ، جی آیاں نوں کہندے آں۔ اور پنجابی کلچر دے نال جنے متر جڑے، انشاءاللہ تھوڑی دیر توں بعد ساڈے گراؤنڈ دی رونق بن جان گے۔ اور استاد محترم استاد قیصر عمران اوٹھی صاحب ساڈے گراؤنڈ دی رونق بن گئے۔ ویلکم۔ غلام مصطفیٰ، ساڈا یوٹیوبر بردر، ساڈے گراؤنڈ دی رونق بنیا، ویلکم۔ اور جناب حاجی ارشاد صاحب رندھاوا صاحب ساڈے گراؤنڈ دی رونق بنے، ویلکم کردے، ست بسم اللہ۔ چوہدری شوکت علی رندھاوا صاحب، ویلکم جی۔ اور بھائی شہباز بھٹی صاحب، ساڈے شاہد بھٹی صاحب بھائی ویلکم کردے۔ اور اس گراؤنڈ نوں سجاؤن دے وچ ساڈے بہت پیارے بھائی حاجی پریال اوہناں نے اپنی خصوصی محنت کیتی۔ جناب دا وی تہہ دل دے نال شکریہ۔ اور ساڈے بہت پیارے بھائی جناب بھائی یاسر بھائی مروٹ دی سرزمین توں، ظفر ایکو ساؤنڈ والے جناب نے عمرہ ادا کیتا۔ پنجابی کلچر ولوں جناب نوں لکھ لکھ مبارکاں۔ اللہ پاک تہاڈے علم و عرفان دے وچ عظیم برکتاں عطا فرمائے۔ ودھیا ساؤنڈ لے کے ساڈے بھائی پہنچے، ویلکم کردے، ست بسم اللہ۔ اور ویرو مترو، ساڈے بہت پیارے بھائی، بھائی محمد عرفان پاشا صاحب، وائس آف مروٹ، وائس آف پنجاب، پنجابی دا سوہنا بلارا جناب گراؤنڈ دی رونق بن گئے نیں۔ دل دی اتھاہ گہرائیاں دے نال ویلکم وی کردے اور جیہڑا مائیک آ اوہناں دے ہینڈ اوور کردے، بھائی محمد عرفان پاشا صاحب۔ Hello, thank you Abdul Haq چوہان صاحب۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلا سلام تینوں کھیڈ کبڈیے نی، دوجا سلام تیرے کھڈاریاں نوں، تیجا سلام کھیڈ میداناں نوں، تے چوتھا سلام میرا درشکاں ساریاں نوں، پنجواں سلام میرا کھڈاریاں دے ماپیاں کرماں والیاں نوں، تے چھیواں سلام میرا کبڈی پروموٹراں نوں، ستواں سلام میرا سورج چند تے تاریاں نوں، تے ستاں سلاماں نوں رلا کے اکو سلام میرا گروآں، پیراں تے پیغمبراں ساریاں نوں۔ باہروں آئے یار بیلیو، مترو تے پلیرو، تہانوں میرا ست سلام جے شیرو، اپنے دیش دا مان ودھا کے سدا سلامت وسو شیرو۔ اج دا ایہہ کبڈی کپ، ہاؤس آف ٹائر شیرے پنجاب KSA tiger kabaddi کپ، جیہدے وچ اٹھ 125 موٹر سائیکل پلیئراں دے وچکار مان سمان ہون جا رہے نیں اور ایہہ سارے ایسے کلب ولوں موٹر سائیکل دتے جا رہے نیں اور تھوڑی دیر توں بعد انشاءاللہ ٹیماں دی گراؤنڈ دے وچ انٹری ہو جائے گی۔ جتھے جتھے وی درشک کبڈی نال پیار کرن والے اس انتظار دے وچ ہے کہ کدوں ٹیماں آن، اسیں گراؤنڈ چ جائیے۔ بس جلدی توں جلدی گراؤنڈ پہنچو، انشاءاللہ ٹیماں وی جلد گراؤنڈ دے وچ انٹری کرن والیاں نیں۔ اور وکھ وکھ پیجاں، جیہڑے وی دوست جیہڑے وکھ وکھ شہراں توں پوری دنیا دے اپر کبڈی نوں لائیو چلاؤن واسطے اج 184 مراد حاصل پور دی سرزمین دے اپر پہنچے آ، سب نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ کردے آں۔ ویلکم بھائی طاہر گجر صاحب، کبڈی دا عشق، پنجابی لہر، نواں لاہور اور ننکانہ صاحب کبڈی کلب اور اپنی کھیڈ پرویز اختر کمبوہ صاحب اور حاصل پور the brand page Punjabi کلچر عبدالحق چوہان صاحب، سارے پیجاں والے دوستاں نوں ویلکم کردے آں۔ اور ایس ویلے اڈیک ہے ٹیماں دی، انشاءاللہ جلد توں جلد دونے ٹیماں دے کھڈاری پج چکے آ، جلد توں جلد گراؤنڈ دے وچ وی انٹری ہو جائے گی۔ اور ایہہ اٹھ خوش نصیب پلیئراں دے وچکار اج موٹر سائیکل ونڈے جا رہے آ۔ اور جیہڑے دیشاں پردیساں چ بہہ کے لائیو کبڈی دے نظارے لے رہے، اوہناں نوں وی ویلکم ہو گیا۔ ایہناں سارے سارے چینلاں دے راہیں۔ اور اس کلب دے دو وڈے آنر جناب حاجی زمان گل صاحب اور چوہدری عاطف شہزاد نمبردار صاحب، اوہ وی سعودی عرب توں ساڈے نال لائیو جڑ چکے آ۔ یو کے توں ساڈے نال ایس ویلے لائیو جڑ چکے آ۔ لائیو والے سارے بھراواں دا وی ویلکم اے۔ اور میرے نال اے ساتھی کمنٹیٹر دانش انصاری، انٹرنیشنل کبڈی بلارا اور بہت ودھیا بلارا اے۔ چھوٹے ٹائم دے وچ منڈے نے وڈیاں ملاں ماریاں، تھوڑے ٹائم دے وچ۔ بہت ودھیا طریقے دے نال اپنے الفاظ دے نال کبڈی نوں بیان کرن دا اک فن رکھدا اے۔ سو حاصل پور دی سرزمین دے اپر بھائی دانش انصاری نوں ویلکم کردے آں، جی آیاں نوں کردے آں، ست بسم اللہ کردے آں۔ اور تھوڑی دیر توں بعد استاداں دا استاد، آنر ہاؤس آف ٹائر، شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب، چوہدری عاقب فاروق کالو، چوہدری عرفان بل، استاد قاسم عمران اوٹھی، بھائی آمن گل، عبدالرحمن گل، چوہدری حق نواز بالا۔ ایہہ موٹر سائیکل صرف پلیئراں نوں دین واسطے جیہڑا میچ اے، ایہدا انتظام کیتا گیا اے، کیونکہ بہت بزی دن نیں، لوکاں کول ٹائم نہیں اے، کیونکہ واہڈی دے دن اے اور ایہہ جیہڑا ٹورنامنٹ اوسے ہی ڈیٹ تے کرایا گیا۔ سو جیہڑے وی کبڈی نال پیار کرن والے پج گئے گراؤنڈ دے وچ، سب نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور ویلکم کردے نیں حسنین سرفراز، مہر ریحان 63 فتح توں۔ ہن گل جیہڑی کرے گا میرا بھائی اور ساڈا مہمان جناب دانش انصاری، ساڈا بھائی۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا، اوہ کسے میدان نہیں ہردا۔ کہ ربا توں جنا وی دنا، اسیں کھا کے سونے، تیرا شکر ادا اسیں کردے آں۔ کہ ربا توں جنا وی دنا، اسیں کھا کے سونے، تیرا شکر ادا اسیں کردے آں۔ دن رات تیری آل تے درود و سلام اسیں پڑھدے آں۔ مولا کسے ہور دے در تے جانا نہیں، اسیں تیرے ہی در دا پلہ پھڑدے آں۔ دانش انصاری دی رب اگے دعا اے کہ اسیں روز محنتاں کردے آں۔ ایہہ محنتاں کر کے آہ جیہڑا ہاؤس آف ٹائر شیرِ پنجاب کے ایس ٹائیگر کبڈی کپ، سو حاصل پور دی کہندے سرزمین لہندے پنجاب دے وچ۔ میں پہلے گل کر رہیا سی چینل والیاں نال رستے دے وچ وی منڈیاں دے خواب ہوندے آ وی امریکہ کھیڈ آئیے، کینیڈا کھیڈ آئیے، پر جیہڑے پہلے حاصل پور کھیڈ جاندے، اوہ وی پلیئر بھاگاں والے ہوندے آ۔ حاصل پور جیہڑا کھڈاری کھیڈ جاوے، اوہ اوندے سال تیکر کھیڈن دا دل وچ چاء رکھدا اے، کیونکہ آہ جیہڑے اٹھ 125 دتے جانے آ، ایہناں دی ٹینکی وی 5000 نال فل ہوندی اے۔ ایہہ وڈے جگرے والیاں دی گل اے۔ ایہہ مہان جگرے والا کہندے پروموٹر چوہدری سعید اقبال اے سرگودھیا۔ سو آپاں ایہو جیہے پروموٹراں نوں سانبھ لئیے، ایہہ ہیرے ورگے پروموٹر آ۔ جناب چوہدری عاقب فاروق کالو جی، چوہدری وقاص رندھاوا جی، بہت وڈا دھنواد عرفان بل جی۔ سو نال کہندے جناب چوہدری امر گل جی، لالا ساجد سندھو ایس ایچ او صاحب اے۔ سو اوہناں دے کہندے اج ایریے دے وچ وڈا اکٹھ لگا ہویا اے۔ ایہو جیہے کپ ویکھن نوں بہت ٹاویں ٹاویں، ورلے ورلے جیہڑے اے اوہ موقعے لبھدے اے۔ تسیں بھاگاں والیو، تسیں کہندے رب دا شکر ادا کریا کرو کہ ایڈے ایڈے کپ جیہڑے تہاڈے ایریے وچ چوہدری سعید اقبال سرگودھیے ورگے کہندے مہان انسان اے، جو اک کبڈی دا مل پاؤنا جاندے ہون، اوہ کپ کراؤن۔ ایہہ بہت ٹاویں ٹاویں پنڈاں وچ ہوندے اے۔ آہ جیہڑے اٹھ اج چمکدے آ نا، ایہہ بھاگاں والے، پتہ نہیں کیہڑے کیہڑے پنڈاں وچ ایہناں دی آواز جیہڑی اے گلیاں وچ تھاڑ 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 گونجنی اے۔ جھوٹیاں دی آواز جیہڑی اے، ایہہ بھاگاں والے جیہڑے کھڈاری ہون گے اٹھ، ہارون جٹ اے، جامی جھنگ والا اے، عبید اللہ سگھیڑا اے، نال فخر رندھاوا اے، نال عمر کمانڈو اے، مانی بھٹی تے ذوالقرنین ڈوگر اے تے نال علیم گجر اے۔ ایہہ اٹھ پلیئر بھاگاں والے آ، جنہاں نوں کہندے اج آہ اٹھ 125 دتے جانے آ۔ کپ وڈا اے، چرچے وڈے اے، لوک کہندے دوروں دوروں جڑے ہوئے اے کہ عین حاصل پور وچ بنیا ماحول اوئے۔ بہن گے یار اج غلام عباس بٹ they کول کول اوئے۔ حاصل پور وچ اج بنیا ماحول اوئے۔ ماحول تے بننا اے کہ کہندے آ منڈا قہر لگدا، کھا کے مر جو نرنے گھالجے، جنہاں نوں چوہدری سعید اقبال سرگودھیا زہر لگدا اے۔ ایہہ جیہڑے جنے وی سجن متر اے، اک ہو کے اج دا کبڈی کپ کرا رہے اے۔ چوہدری نوید گھرایا جی، چوہدری امر گل جی، چوہدری سعید اقبال سرگودھیا جی، چوہدری عاقب فاروق کالوں جی، چوہدری وقاص رندھاوا جی۔ سو ایہناں دا دین جیہڑا کبڈی جیہڑی آ نہیں دے سکدی، جنہاں دیاں محنتاں نال، جنہاں دیاں کوششاں نال اج دا کبڈی کپ کرایا گیا اے۔ سو بہت وڈی محنت ہوندی اے۔ آپاں گھر سانبھنا ہووے تے اک بندے لئی اوکھا ہو جاندا اے، چار بندے وی گھر وچ کماؤن والے ہون، اپنے لئی تھوڑا جیہا اوکھا ہو جاندا اے۔ پر جنا گھر سانبھن دے ٹائم لگدا اے، اونا ہی اک کپ کراؤن دے ٹائم لگدا اے۔ ایہناں نوں پچھو جنہاں نے پچھلے 1-2 مہینیاں توں پانی دا گھٹ وی چج نال نہیں پیتا، کیونکہ کپ دی جیہڑی آ فکر ہوندی اے، کپ دی جیہڑی چنتا ہوندی اے وی ساڈے ایریے دا کپ جیہڑا سفل ہو جاوے۔ جے تسیں چاہندے ہو حاصل پور دی کبڈی نوں ایداں ہی لوک پیار کردے رہن، جیہڑے جیہڑے کبڈی نال پیار کردے، اک واری سچے منوں تاڑی مار کے دس دیو میرے پنجابی ویریو۔ ایہہ حاصل پور وچ کہندے وڈا اکٹھ اے، جتھے عرفان بل ورگے، جتھے کہندے چوہدری سعید اقبال سرگودھیے ورگے، جتھے چوہدری نوید گھرائے ورگے، جتھے کہندے جناب چوہدری ولید گھرایا یو کے ورگے، وحید بھنڈر اٹلی والا، نال کہندے حق نواز والا جی، چوہدری سلمان والے دے کہندے بردر اے نوید گھرایا جی، نال کہندے عبدالرحمن گل جی، عاطف شہزاد جی، زمان گل، ایہو جیہے کہندے جیہڑے بندے اے، ایہہ بھاگاں والی دھرتی نے کہندے ایہناں نوں جنم دتا اے۔ سو رب دا شکر ادا کرنا چاہیدا، تہاڈے ایریے وچ ایہو جیہے مہان انسان رہندے اے۔ ٹیماں جیہڑیاں اے میچ والیاں تھوڑی دیر توں بعد کہندے گراؤنڈ وچ انٹر ہون جا رہیاں اے۔ جدوں ٹیماں انٹر ہو گئیاں تے فیر اوہی گل اے کہ منڈیاں دے پباں تھلے اگ مچو، حاصل پور وچ بسنتی نہیں، رات تیکر گبر نچو۔ حاصل پور وچ بسنتی نہیں، اج تے گبر نچو۔ کیونکہ منڈے جیہڑے اے چڑھدے توں چڑھدے، ودھ توں ودھ منڈے کہندے آئے اے۔ سو جنہاں دے کہندے چرچا آ پنجاب دے وڈے کپاں دے اتے۔ سو جناب عرفان بل جی، سو چوہدری سعید اقبال سرگودھیا جی، استاد غلام عباس بٹ، سو لہندے پنجاب دے کہندے مہان اے استاد غلام عباس بٹ، دنیا کبڈی دی جند جان اے۔ صفتاں ہوندیاں باہرلیاں کنٹریاں وچ، چاہے آسٹریلیا اے، چاہے امریکہ اے، چاہے کینیڈا اے، چاہے انگلینڈ اے۔ غلام عباس بٹ the جتھے جتھے کبڈی کھیڈی جاندی نا باہرلیاں کنٹریاں وچ، اوتھے اوتھے غلام عباس بٹ the ذکر اے تے چرچا جیہڑی اے ساری زندگی رہنی اے۔ سو اس کلب دے ہاؤس آف ٹائر اے، شیرِ پنجاب کے ایس ٹائیگر کبڈی کلب دے جیہڑے مین سپانسر اے، جیہڑے پروموٹر اے، جو سدا لئی نال کھڑے آ، کہندے غلام عباس بٹ they نال بھراواں وانگوں پیار اے۔ چوہدری سعید اقبال سرگودھیا جی، چوہدری امر گل جی، چوہدری وقاص رندھاوا جی، چوہدری زمان گل جی، نال کہندے زاہد سندھو صاحب ایس ایچ او، کاشف گھرایا جی، نال عاطف شہزاد جی، عاقب فاروق کالوں جی، عرفان بل جی، نال کہندے قیصر عمران اوٹھی صاحب، ولید گھرایا جی، تے نال وحید بھنڈر اٹلی والے، سو نال کہندے حق نواز والا جی، چوہدری سلمان والا جی، نوید گھرایا تے عبدالرحمن گل۔ سو ایہہ مین سپانسر اے اس کلب دے۔ بہت بہت وڈا دھن واد اے۔ اج دا سہرا، اج دا کبڈی کپ، سو ایہو جیہے بھراواں دے سراں نوں کہندے سجدا اے۔ میں تے پہلے گل کیتی اے، ہیرے آ تہاڈے علاقے وچ ایہہ، آپاں ایہناں نوں سانبھ لئیے، کیونکہ ہیرے سانبھ کے رکھن والی چیز ہوندی اے۔ سو ہیرے سانبھ کے رکھن والی چیز ہوندی اے، آپاں ایہناں نوں سانبھ لئیے، کیونکہ آپاں کدی وی دین نہیں دے سکدے ایہناں دا تے اک رب دا، کہ رب نے تہاڈے ایریے وچ ایہو جیہے اک بندے جیہڑے اے اوہ بھیجے اے جو کبڈی دی سیوا کر رہے اے۔ ایداں ہی سیوا کردے رہو تسیں کبڈی دی۔ ایہہ رب اگے دعا اے، تہاڈے ورگے بھراواں نال جیہڑی کبڈی اے وسدی ہسدی اے۔ سو تہاڈے بھراواں کر کے کبڈی اے۔ ٹیماں جیہڑیاں اے اوہ تھوڑی دیر توں بعد کہندے گراؤنڈ وچ انٹر ہون جا رہیاں۔ ہلے۔ ہاں جی بھائی سبحان صاحب۔ ہاں، اک بہت ہی تگڑے کبڈی کپ دا سدا ویراں واسطے۔ جشنِ بہاراں ڈپٹی کمشنر بابا فرید کبڈی کپ ساہیوال جیہڑا ہون ڈیا۔ انشاءاللہ 11 اپریل 2026 ظفر علی سٹیڈیم ساہیوال دے وچ پاکستان دے جیہڑے چھ کلب نا چوٹی دے ویرے کھیڈے جانے آ۔ پاکستان دے چھ چوٹی دے کلب کھیڈے جان، جیہدے وچ بندیشہ، Royal Belgium, metro, Royal king U S A, Nankana صاحب کبڈی کلب، سانجھا پنجاب کبڈی کلب، بابا فرید کبڈی کلب اور شاہین کبڈی کلب، جیہدا پہلا پرائز 5 لکھ روپیہ اور دوجا پرائز 3 لکھ روپیہ، تیجا پرائز 2 لکھ روپیہ، چوتھا پرائز 2 لکھ روپیہ، پنجواں پرائز 1.5 لکھ روپیہ اور چھیواں پرائز 1.5 لکھ روپیہ۔ مہر عثمان اشرف صاحب، ایڈمنڈ سپورٹس نواں لاہور والے، جناب اس دے نال چوہدری احمد گجر صاحب، سی ای او سپورٹس نواں لاہور آف دبئی والے، ایہناں دی چھتر چھاویں ایہہ ایونٹ سج رہیا 11 اپریل 2026 نوں ظفر علی سٹیڈیم ساہیوال دے وچ۔ سارے ویراں نوں کھلے سدے آ کہ ہم ہما کے پجو اور میلے دی رونق چ وادھا کرو جی۔ اور جناب اچیچے طور تے اک شکریہ ادا کردے آں جی بھا جی لیاقت رندھاوا صاحب، وقاص رندھاوا جی، عرفان بل صاحب، عاقب فاروق کالو صاحب، استاد قیصر پہلوان جی اور جھوٹا پروموٹر، ہاتھی دے سر جڈا جیہدا دل آ، جناب چوہدری سعید اقبال سرگودھیا۔ سپیشل طور تے بھا جی لیاقت صاحب، ایڈے سوکھے نہیں رتبے ملدے، ایڈے سوکھے نہیں رتبے ملدے، پہلے کجھ گواؤنا پیندا۔ ایویں نہیں دنیا منن لگدی، کر کے کجھ وکھاؤنا پیندا۔ حرام تاں سارے کما لیندے، پر حلال کماؤنا اوکھا اے۔ پیسہ تے کنجراں کول وی بہت اے، پر ناں بناؤنا اوکھا اے۔ پیسہ تے کنجراں کول وی بہت اے، پر ناں بناؤنا اوکھا اے۔ جی دانش انصاری، میرا وڈا ویر، انٹرنیشنل کبڈی بلارا۔ ہیلو، ٹیماں تھوڑی دیر توں بعد کہندے گراؤنڈ وچ انٹر ہو جانیاں۔ جیہڑے ساڈے اج دے چینل جیہڑے آ، باہرلیاں کنٹریاں وچ، جے کوئی یو کے وچ یا کوئی امریکہ وچ پروموٹر بیٹھا نا، اوہ چینلاں تے کبڈی جیہڑی لائیو دیکھ رہیا، ایہناں چینل والیاں دا کر کے اے۔ پنجابی لہر اے، بھائی ناصر ڈھلوں، بھوپندر لولی تے سکندر بھرا۔ سو ایدھر اے بھائی طاہر گجر، بھائی عبدالرحمن گجر اے، سپورٹس نویں لاہور تے عثمان ویر اے۔ سو جیہڑے ایہدے اونر اے، اوہ احمد گجر بھرا ساڈا۔ سو جیہنے پہلی واری میں ویکھیا وی کبڈی دی ہسٹری دے وچ جے کوئی چینل والے نوں کار جے گڈی سنمان ہوئی اے، اوہ بھائی احمد گجر اے۔ سو اوہناں ولوں جیہڑی اے عثمان بھرا نوں دتی گئی اے۔ اسیں اج اوہو ای گڈی دے وچ آئے آں، نہیں تے 4-5 گھنٹیاں دا سفر جیہڑا آ بہت اوکھا ہو جاندا آ وڈیاں بساں تے۔ تے ایدھر ایہہ سب توں وڈی گل ایہہ اے آ، جنا پینل آ سارا فیصل آباد توں آیا، پر واحد اک سکھی تے اک اوہ منیب منڈا جیہڑا اے سو ننکانہ صاحب پیج والا، ایہہ پاشا ایتھے موٹر سائیکل تے اپڑ گئے۔ راتیں ساہیوال تے ہن ایتھے حاصل پور۔ ایہہ راتیں اوتھوں میچ کر کے نکلے موٹر سائیکل تے، فیصل آباد توں دیکھ لو کتھے اپڑ گئے۔ کبڈی نال پیار آ ایہناں دا، کبڈی دا کر کے کئی گھراں دے چلھے بلدے آ۔ کبڈی دا کر کے کئی گھراں دے چلھے بلدے آ۔ سو ہنے ہنے جیہڑی جانکاری دتی گئی اے تہاڈے نال ضرور سانجھی کراں گے۔ ٹھیک 10 منٹ توں بعد ٹیماں دوویں گراؤنڈ وچ انٹر ہو جانیاں۔ 10 منٹ توں بعد میچ جیہڑا اے شروع کرا دتا جانا اے۔ ایہہ ساڈے جناب اج دے اس علاقے دا کہندے وڈا نام چوہدری سعید اقبال سرگودھیا جی۔ سو جو سپیشلی طور تے عرفان پاشے دے یار وی اے، جو سپیشل ٹکٹ کرا کے کہندے اج دا کپ کہندے ایتھے کراؤن آئے اے وی کپ سفل ہو جاوے۔ عرفان پاشا کہ کچیاں مکاناں والے یار پاشے دے پاشے نال پکیاں زباناں کر گئے۔ جے بہندے آ تے لوڑ پئی دے نال کھڑدے وی اے۔ جناب قیصر عمران پہلوان ہوٹھی صاحب اے، اوہناں ولوں وی کہندے اج اک جھوٹا دتا جانا اے۔ اٹھ جھوٹے اے، جنہاں جنہاں نے جیہنوں دینے اے، آپاں نال دی نال جیہڑے آ نال سانجھے کردے جاواں گے۔ سو جیہڑے اٹھ جیہڑے جھوٹے دتے جانے اے۔ تیل مہنگا ہو گیا پاشا، پہلے میں کہندا ہوندا سی 5000 چ ٹینکی فل ہونی اے، پر ہن جو گل ایہہ اے 10,000 تے کتے نہیں، فیر کتے جا کے ٹینکی چوں تیل ماڑا جیہا ڈلھنا شروع ہونا اے، کیونکہ تیل جیہڑا اے اوہ وی مہنگا ہو گیا۔ کئیاں نے منجیاں تے پا کے سکوٹر پچھلے کمریاں وچ واڑ دتے اے، پر آہ جیہڑے کڈھنے پینے آ، ایہہ اج گراؤنڈ وچ کڈھنے پینے آ، گراؤنڈ وچ شیراں وانگوں چھڈنے پینے آ، تاں گل بننی اے، تاں گل بننی اے۔ سو جناب، ایہہ تھوڑی دیر توں بعد ٹیماں جیہڑیاں گراؤنڈ دے وچ، کھیڈ دے میدان وچ انٹر ہو جانیاں دوویں ٹیماں، کہ ہون لگا میچ جیہنوں سانھاں والا بھیڑ کہندے، دھاویاں تے جافیاں دا جیہنوں ایڑ گیڑ کہندے۔ کون چکو گٹے، کون پاؤگا کبڈی اج جھک جھک کے۔ ہاؤ جیہدیاں پٹاں دے وچ زور مترو اوہنے آ جانا جت کے۔ How جیہدیاں پٹاں دے وچ زور مترو اوہنے آ جانا جت کے۔ لہندے پنجاب پاکستان دے وچ پہلی واری کبڈی دا PSL ہو رہیا اے۔ اوہ PSL ساڈا وڈا بھرا رانا وقار ٹوکا، عثمان بسرا جہانگیر وچ کہندے 8 تریک دے وچ، 8 تریک نوں بندے چ بندہ وجنا آ، 65 کلو بھار دے وچ اٹھ کلب PSL ہون جا رہیا اے، جیہدا کہندے لکھاں دے وچ انعام اے۔ تے پہلا کپ لہندے پنجاب دا ہوؤگا۔ جنے میچ ہونگے، ہر میچ وچ کوئی نہ کوئی سنمان کیتا جاؤگا۔ ایہہ کہندے ماہر محمد اعجاز سیال اے، کوچ یونان کبڈی ٹیم دے، اک کہندے دبئی دے برج خلیفہ جیڈا دل رکھدا اے۔ سو مہان بھرا اے، رانے وقار ٹوکے دا وڈا بھرا بنیا ماہر محمد اعجاز سیال اے۔ بہت بہت وڈا دھن واد اوہناں وڈیاں بھراواں دا۔ سو ہن جیہڑیاں ٹیماں تھوڑی دیر توں بعد کہندے گراؤنڈ وچ اپڑ جانیاں اے۔ عرفان پاشا، آپاں وی ایدھرلے پاسے آ جائیے، کیونکہ جداں جداں تیرے ایریے دے مہمان آؤنے، آپاں اوداں اوداں انٹر وی کرواؤنے آ۔ سو آپاں ایدھرلے پاسے آ جائیے، آپاں ساؤنڈ دے کول اپڑ جائیے، اپنیاں اپنیاں ڈیوٹیاں جیہڑیاں اے، سو آپاں ضرور نبھائیے ایہناں لاگو رہ کے۔ سو ٹیماں جیہڑیاں تھوڑی دیر توں بعد گراؤنڈ وچ انٹر ہون جا رہیاں اے۔ سو سارے بھرا جنے وی ساڈے مین سپانسر اے اج دے اس کبڈی کپ دے، چودھری سعید اقبال سرگودھیا جی، چودھری امر گل جی، وقاص رندھاوا جی، نال چودھری زمان گل جی، کاشف گرایا جی، ساجد سندھو SHO صاحب اے، نال کہندے عاطف شہزاد جی، عاقب فاروق کالوں جی، نال عرفان بل جی، قیصر عمران اوٹھی صاحب اے، ولید گرایا جی، نال وحید بھنڈر اے، اٹلی والے، حق نواز والا جی، چودھری سلمان والا جی، نوید گرایا جی، عبدالرحمان گل جی، بہت بہت وڈا دھن واد اوہناں ساریاں بھراواں دا۔ سو جو کہندے house of tyre KS tiger kabaddi club they main sponsor اے تے دنیا کبڈی دا اک بہت وڈا نام اے، استاداں دے استاد، استاد غلام عباس بٹ، اوہ وی تھوڑی دیر توں بعد گراؤنڈ وچ انٹر ہون جا رہے اے۔ ٹیماں تھوڑی دیر توں بعد گراؤنڈ وچ انٹر ہو جانیاں۔ ٹیماں تھوڑی ہی دیر توں بعد گراؤنڈ وچ انٹر ہو جانیاں۔ کہ جنی چکر جینا جینا سر چک کے، لک رناں دے نئیں منی دے کدے وی مچھ رکھ کے، ہتھاں وچ نئیں او کدی پھڑے ہتھیار اوئے، بائی بائی کہہ کے سکھی کدی ورتے نئیں یار اوئے۔ ہتھاں وچ نئیں او کدی پھڑے ہتھیار اوئے، بائی بائی کہہ کے کدے ورتے نئیں یار اوئے۔ جیہنوں بھرا کہیا اے، دلوں کہیا اے، جیہنوں چھڈیا اے، اوہنوں پاسے رکھیا اے۔ جیہنوں چھڈ دتا، اوہنوں چھڈ دتا، جیہنوں گل نال لا لیا، اوہنوں دل وچ بٹھا لیا اے۔ سو جناب، ایہہ ساڈے اج دے اس کبڈی کپ دے وچ جیہڑے اٹھ 125 دتے جانے آ، آہ کھڑے کہندے چمکدے، جنہاں دے کہندے لائٹاں جیہڑیاں موہرلیاں نا، جھوٹیاں دے سر دے بھلیکھے پاؤندیاں اے۔ جیویں دوروں آؤندا ہاتھی، اوہدے سر توں پتا لگ جاندا وی آہ ہاتھی تریا ہوندا اے، ایداں بھرے ہوئے روڈ دے وچوں ایہدا وی پتا لگ جاندا وی موہرے کوئی ہونڈا 125 نکلیا اے۔ ایہہ گلاں جیہڑیاں اے، اج رات تیکر جدوں میچ شروع ہونا اے، گلاں ٹکانے لگنیاں اے۔ عرفان پاشا، دس دے کیہڑا پنڈ اے، کیہڑا ایریا اے، لوک کتھوں کتھوں جڑے اے، لوک کتھوں کتھوں آئے اے۔ کئیاں دے گھرے مہمان آئے ہونے آ، کئیاں نے آپ مہمان جانا ہونا اے، پر کبڈی کر کے اج تہاڈے کپ نال جڑے آ۔ ایہہ دس دے لوکاں نوں کپ دے وچ اج کی دتا جانا اے تے کیہڑے کیہڑے کھڈاری کھیڈن گے۔ جی دانش بھائی، اج ایہہ اٹھ 125 موٹر سائیکل دتے جانے آ۔ اوہ کیہڑے کیہڑے کھڈاریاں نوں دتے جانے آ تے کنہاں کنہاں ولوں دتے جانے آ؟ سب توں پہلے فخر رندھاوا، اس ویلے the top دا جاپھی اے، نویں ریس دا گبھرو اے۔ اور ایہہ چودھری نوید اقبال گرایا سرگودھیا، چودھری سعید اقبال گرایا سرگودھیے دے بھائی ولوں دتا جانا اے۔ ایہہ دوجا موٹر سائیکل جیہڑا، ایہہ عمر کمانڈو اے منڈا، 50 DB یزمان والا، ایہہ جیہڑا موٹر سائیکل اے، ایہہ چودھری عاطف شہزاد نمبردار اور حاجی زمان گل صاحب ولوں دتا جانا اے۔ اور تیجا موٹر سائیکل، ایہہ تہاڈے اپنے علاقے دا سپر سٹار اے، جیہنوں کہندے مانی بھٹی۔ ایہہ جیہڑا موٹر سائیکل اے، ایہہ چودھری عاقب فاروق کالو اور استاد قیصر عمران اوٹھی والا دتا جانا اے۔ تے جیہڑے دوسرے دتے جانے آ، لالا زاہد سندھو SHO، اس علاقے دا وڈا نام اے۔ نال کہندے جناب چودھری کاشف گرایا جی، ایہناں ولوں ہارون جٹ، جٹ پریوار دے ببر شیر نوں دتا جانا اے۔ تے نال کہندے جامی جھنگ والا منڈا اج دے ٹائم the کہندے سر دا جافی، اوہنوں جناب چودھری راشد گرایا جی، اوہناں ولوں کہندے دتا جانا اے۔ عبید اللہ سگھیڑے نوں کہندے چودھری ولید گرایا UK تے چودھری امر گل جی، اوہناں ولوں کہندے جیہڑا عبید اللہ سگھیڑے نوں کہندے جھوٹا دتا جانا اے۔ ایہہ اج اٹھ دتے جانے آ جیہڑے بھاگاں والے اے۔ تے اٹھاں the rate Pasha کنا کو ہونا اے، ایہہ حساب کتاب تینوں ای پتا آ، دس دے۔ ایہہ دو موٹر سائیکل جیہڑے ہلے باقی جیہڑے ناں دسنے کہ ڈوگر ذوالقرنین، اوہناں نوں جیہڑا موٹر سائیکل دتا جا رہیا اس کھڈاری نوں، بھائی حق نواز والا اور چودھری وحید بھنڈر آف اٹلی، ایہہ ایہناں ولوں دتے جان گے۔ اور علیم گجر، اوہناں نوں جیہڑا 125 دتا جا رہیا، چودھری طارق گرایا کینیڈا والے۔ ایہہ دانش بھائی، موٹر سائیکل دا جیہڑا سرکاری ریٹ اے 238 اے، پر 238 چ تے لبھدے ای نہیں کسے پاسوں۔ ایہہ دو دو کر کے پوری ڈویژن چوں موٹر سائیکل اکٹھے کیتے گئے آ۔ ایہہ نمبر لوا کے مینوں لگدا کتے 2.75 دے گل نیڑے تیڑے پہنچ جاندی اے۔ جے سال دا تیل دا کریے نا کم، فیر تے گھٹو گھٹ سال دا تیل وی نال جوڑ لئیے تے 10 لکھ چ اک پے جاندا ہونا اے۔ کیونکہ جیہڑے منڈے اے، اوہناں دے دل دے جیہڑے اے چاء اے، اوہناں دا خواب ہوندا کہ اسیں نواں نکور جیہا 125 کڈھائیے تے روڈ تے جیہڑا اے اوہ اک واری جیہڑی آواز تھاڑ تھاڑ روڈ تے گونجدی جاوے۔ عرفان بل جی وی ہسدے اے، کیونکہ جدوں میں ناں لینا نا نویں جیہے منڈیاں دا، ایہہ واقعی جیہڑے اج کل دے منڈے، ایہناں دے دلاں دے وچ چاء ہوندا اے، ریجھ ہوندی اے، آس ہوندی اے، پر سپنے باپو پورے کردا اپنے پت دے، پت جو منگدا اے۔ پر اج the time اوہ آ گیا اے، پروموٹراں نے کھڈاریاں دے سپنے پورے کیتے اے۔ ایہہ پروموٹراں دے سراں تے سہرا جاندا اے۔ ایہہ کبڈی اے، کبڈی وچ بہت کجھ لبھ رہیا اے۔ کبڈی کھڈاریاں نوں کینیڈا لیا رہی اے، کبڈی امریکہ لیا رہی اے، کبڈی آسٹریلیا لیا رہی اے، کبڈی پتا نہیں کدھر دے کدھر دے پلیئر جیہڑے رہندے پنڈاں وچ، جیہڑے پنڈ نقشیاں وچ وی نہیں گے، اوہ وی پنڈاں دے کھڈاری باہر کھیڈن جاندے اے۔ بالکل دانش بھائی، ایہہ کبڈی کر کے اے، ایہہ ساڈی ماں بولی کر کے اور ساڈے پنجابی بھراواں کر کے اے۔ اور ایہہ ماسٹر جعفر باجوہ صاحب وی ایس ٹائم میرے سٹیج دی زینت بن چکے نیں۔ ویلکم کردے، جی آیاں نوں کردے، ست بسم اللہ کردے۔ اور چودھری عاقب فاروق کالو صاحب، استاد قیصر عمران اوٹھی، 125 دتا جا رہیا اج۔ اور چودھری عرفان بل صاحب، اور چودھری عرفان بل صاحب، اوہناں ولوں وی مانی بھٹی نوں جیہڑا ایہہ 125 موٹر سائیکل، چودھری عاقب فاروق کالو، استاد قیصر عمران اوٹھی، ایہہ جیہڑا 125 مانی بھٹی واسطے دتا جا رہیا اے۔ اور جتھوں جتھوں وی پنجابی جڑ چکے آ، 184 مراد دی سرزمین دے اپر پج چکے آ، حاصل پور آؤن والے ساریاں مہماناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ست بسم اللہ آکھدے آں۔ جتھوں جتھوں وی پنجابی پہنچے آ، سب نوں ویلکم کردے۔ غلام سرور خان لغاری، لغاری پٹرولیم اڈا 286 موڑ فورٹ عباس دی سرزمین توں سپیشل اس میچ نوں ویکھن واسطے پہنچے آ، اوہناں نوں ویلکم۔ بھائی کلیم ورن اور بھائی نعیم ورن صاحب، اوہناں نوں وی گراؤنڈ آمد دے اپر ویلکم، جی آیاں نوں۔ جی دانش بھائی۔ ٹیماں تھوڑی دیر توں بعد کہندے گراؤنڈ وچ انٹر ہو جانیاں۔ بڑی پیاری ساؤنڈ لگی اے۔ میں جداں کہ علاقہ وی اوہ اے جتھے کبڈی نوں جیہڑا اے بہت جیہڑا اے پیار دتا جاندا اے، اوتھے اج ساؤنڈ وی کہندے ظفر ساؤنڈ بہت ودھیا آواز اے، بہت پیاری ساؤنڈ اے۔ جتھے ایہہ ساؤنڈ لگ جاوے، اس علاقے دے نیانے وی بھڑک بھڑک منجیاں توں ڈگدے اے وی پتا نہیں کی ہوئی جاندا اے۔ جتھے پیندا آ رولا، جتھے پیندی کھپ بئی، حاصل پور وچ چل رہیا اوہ کبڈی کپ بئی۔ جتھے ہوندا آ سرا، جتھے ہوندی اینڈ، نالے ہوندی ات بئی، حاصل پور وچ چلدا اے اج دا اوہ کبڈی کپ بئی۔ اج دا کبڈی کپ جیہڑا اے، سو اج حاصل پور وچ کہندے لگیا میلہ، لوکی لین نظارے، منڈے سرے دیاں کبڈیاں پاؤن گے پاشا، وجنے آ چیکاں تے للکارے۔ ہاں، منڈے سرے دیاں کبڈیاں پاؤن گے، وجن گے چیکاں تے للکارے۔ ٹیماں تھوڑی دیر توں بعد جیہڑیاں اے اوہ گراؤنڈ وچ انٹر ہون جا رہیاں۔ سو ٹیماں دوویں جیہڑیاں اوہ جلد توں جلد کھیڈ دے میدان وچ آپاں انٹر ہو جائیے، تاکہ میچ جیہڑا اے آپاں سمیں سر جیہڑا جلد توں جلد شروع کرا دئیے۔ کہ اسیں پنڈاں والے پیندے آں لسی دا مگھا، توں شہری کڑی بریڈاں اتے لا لا کھاویں جیم نی۔ اسیں کھیتاں دے وچ وکھی دا، جٹاں دے پت آں پورے قائم نی۔ کہ تیرے میک اپ والا خرچہ ساڈے کولوں بھریا نہیں جانا، تیکوں ساڈی حویلی دا گوہا کوڑا کریا نہیں جانا۔ تیری گڈی وچ آ چلدا اے سی، اسیں وچ حویلی دے پکھا پھیری دا۔ توں گڈی وچ آ لینی جھوٹے، اسیں پٹھیاں والا ٹوکا آ گیڑی دا۔ توں ہش پپی والی پاویں جتی، تے اسیں لنڈے دے پالنے آں بوٹ نی۔ کتے ماتڑ نہ جان دانش انصاری نوں، تیرے ایریے چ وجدے سلوٹ نی۔ کتے ماتڑ نہ جان دانش انصاری نوں، تیرے ایریے چ وجدے سلوٹ نی۔ پنجاب اے، پنجاب دیاں گلاں ہون گیاں، پنجاب دی کھیڈ کبڈی دیاں اج گلاں ہون گیاں، پنجاب دی کبڈی دی اج صفت ہوؤگی، کیونکہ اج دا کبڈی کپ۔ بھر جوبن تے آیا میلہ، لوکی لین نظارے۔ وڈے بھرا، چک لے میک تے ٹیماں آپاں گراؤنڈ دے نیڑے تیڑے سد لئیے۔ جی، ٹیماں نوں ہن بینتی اے کہ ٹیماں دی دیری نہ کرن، ٹیماں جیہڑیاں جلدی توں جلدی گراؤنڈ دے وچ پہنچن۔ استاداں دے استاد، استاد غلام عباس بٹ جی، اوہ وی پج چکے آ اپنی ٹیم لے کے۔ ہاؤس آف ٹائر، شیرے پنجاب، KSA tiger kabaddi کلب، ایہہ وڈا کبڈی کلب آ رہیا اے اس کپ دے اپر۔ ایہہ ذاتی کپ اے اوہناں دا ایہہ، اور ایسے ای کلب دے ایہہ اٹھ پلیئراں دے وچکار ایہہ جیہڑے اٹھ جھوٹے 125 اے، ایہہ ونڈے جا رہے اج۔ تھوڑی دیر توں بعد حاصل پور the brand kabaddi پروموٹر چودھری سعید اقبال گرایا سرگودھیا، اوہناں دی وی انٹری ہوئے گی گراؤنڈ دے وچ تھوڑی دیر توں بعد۔ اور لائیو دے اپر حاجی زمان گل صاحب اور چودھری عاطف شہزاد نمبردار صاحب جڑ چکے، ویلکم ہو گیا بھائی۔ اچھا، اک منٹ، اک منٹ، میں سندا۔ اک منٹ یار۔ کیہڑی وائس بھیجی آ؟ چودھری لیاقت رندھاوا صاحب، چودھری سجاد رندھاوا صاحب اور بھائی وقاص رندھاوا صاحب اور پورا پنڈ 184 مراد، جنہاں نے بہت محنت کر کے، خاص طور جیہڑی نکی ٹیم اے، اوہناں ایہہ گراؤنڈ نوں بہت ودھیا طریقے دے نال بنایا اے۔ بہت بہت thank you اور بہت بہت مبارک اے۔ اور چودھری رفاقت ورک صاحب، 194 مراد، ایس ٹائم انٹری ہو چکی اے اور صدر احمد نواز صاحب ایس ٹائم ساڈے گراؤنڈ چ پہنچ کے ویلکم، جی آیاں نوں۔ چاند پریاڑ صاحب، کیا بات اے، ویلکم ہو گیا۔ چاند پریاڑ وی گراؤنڈ دے وچ پہنچ چکیا اے۔ جتھوں جتھوں وی پنجابی پیار کرن والے، محبت کرن والے ساڈے گراؤنڈ دی زینت بن رہے نیں، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ کردے آں۔ اور وکھ وکھ شہراں دے وکھ وکھ پنڈاں توں پجے ہوئے کبڈی نال پیار کرن والے، کبڈی دے عاشق، کبڈی دے پریمی، اج 184 مراد دی سرزمین دے اپر، 184 مراد دی دھرتی دے اپر جتھوں جتھوں وی پنجابی جڑے ہوئے آ، سب نوں ویلکم کردے آں، جی آیاں نوں کردے آں، ست بسم اللہ کردے آں۔ اور ہاؤس آف ٹائر، شیرے پنجاب، KSA tiger kabaddi کپ، 184 مراد۔ ایہہ وڈے پروموٹراں دا کلب اے۔ ہاؤس آف ٹائر والا مٹھو جٹ کلا دم رکھدا اے، جو مرضی کرے، جتھے کرے، اوتھے غلام عباس بٹ نال کھڑدا اے۔ ہاؤس آف ٹائر، شیرے پنجاب اے، بھاجی مٹھو جٹ اے، سب توں ودھ منڈے لجان دا کینیڈا دے وچ ریکارڈ آ کہندے بھاجی مٹھو جٹ ہوناں دا۔ بہت بہت وڈا دھنواد اے جو غلام عباس بٹ نال بھراواں توں ودھ کے پیار اے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، چودھری عاقب فاروق کالوں جی، چودھری وقاص رندھاوا جی، سو ایہناں ساریاں بھراواں دا، چودھری امر گل جی، چودھری نوید گھرایا جی، سو نال کہندے قیصر عمران اوٹھی صاحب اے، ولید گھرایا جی، وحید بھنڈر اٹلی، حق نواز والا جی، نوید گھرایا جی، عبدالرحمن گل جی، عرفان بل جی، تے نال عاقب فاروق کالوں جی، نال عاطف شہزاد صاحب اے، شاہد سندھو SHO صاحب اے، کاشف گھرایا، چودھری زمان گل۔ ایہناں دا کہندے بھراواں توں ودھ کے پیار آ، غلام عباس بٹن والے۔ بہت بہت دھنواد ایہناں بھراواں دا۔ ٹیماں دوویں ہن جیہڑیاں اے، اوہ جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے تاکہ آپاں سمیں سر میچ جیہڑا جلد توں جلد شروع کرا دئیے۔ جی، اور حاصل پور دی سرزمین توں جناب چوہدری عبداللہ صاحب، چوہدری زین سرفراز، چوہدری حسنین سرفراز، مہر ریحان 63 فتح اور سارے آؤن والیاں بھائی نوں، جنے وی بھائی پہنچے، ویلکم۔ اور چوہدری لقمان سندھو شاہ کوٹ دی سرزمین توں ساڈے گراؤنڈ دی زینت بنے رہے آ، ویلکم کردے، جی آیاں نوں کردے، ست بسم اللہ کردے۔ جناب چوہدری لقمان سندھو شاہ کوٹ دی سرزمین توں ساڈے گراؤنڈ دی، ساڈے پنڈال دی زینت بنے ہوئے نیں۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ کردے گراؤنڈ آمد دے اُپر۔ اور کبڈی دے پروموشن لئی، پوری دنیا دے وچ کبڈی وکھاؤن دے واسطے پاکستان دے کونے کونے چوں وکھ وکھ پیجاں والے اج حاصل پور دی سرزمین دے اُپر جنے وی ساڈے بھائی سارے پیجاں والے پہنچے، اوہناں دا وی ویلکم ہو گیا۔ ایہہ باہرلے ملک جیہڑے کھڈاریاں دے ویزے لگدے آ، ایہہ ایہناں پیجاں والیاں کر کے لگدے آ، کیونکہ پیجاں والے لائیو کبڈی چلاؤندے آ، فیر پروموٹر اوتھوں بہہ کے تکدے آ، فیر اوہ ویہندے آ کہ کیہڑے منڈے دی چڑھائی اے، کیہڑا منڈا ٹاپ تے کھیڈ رہیا اے، فیر اوس منڈے دی منگ کیتی جاندی اے اوہناں کنٹریاں دے وچ۔ فیر یورپ دے، فیر اوہ نیوزی لینڈ ہووے، یو کے ہووے، کینیڈا ہووے، یو ایس اے ہووے، دنیا دے کونے کونے چ پنجابی لے گئے کبڈی نوں، تاں ہی تے اج رتبہ ملیا کمال کبڈی نوں۔ جتھے گئے پنجابی، لے گئے نال کبڈی نوں۔ اور بھائی وقاص رندھاوا، بھائی لیاقت رندھاوا اور اوہناں دی پوری ٹیم 184 مراد، جنہاں نے ایس گراؤنڈ نوں اینے گھٹ سمیں دے وچ، اینے خراب موسم دے باوجود، کیونکہ کل پرسوں بڑی شدید بارش ہوئی اے، لیکن فیر وی گراؤنڈ نوں A1 کر کے ٹیم نے تیار کیتا اے۔ ایہناں سب دا وی بہت بہت شکریہ۔ بارش کاہدے پاشا، ایتھے تے کل پتاسیاں وانگوں پرسوں گڑے وڑھے آ ایہہ، پر فیر وی رب دا شکر ادا اے وی جیہڑیاں کنکاں فصلاں جیہڑیاں بچ گئیاں اے، سو رزق جیہڑا اے اوہ بچیا اے۔ کیونکہ جے ساری جے گل کریے، جے کنکاں وی جیہڑیاں بارش دا کر کے بھج جاندیاں، فیر ماڑے بندے لئی جیہڑا اے رزق لینا اوکھا ہو جاندا اے۔ رب دا شکر ادا اے، جب رب جتھے رکھے رہنا پیندا اے، رب جیہڑے رنگاں وچ رنگے اوہدے وچ رہنا چاہیدا اے۔ سو رب دا ہر ویلے شکر ادا کرنا چاہیدا اے۔ فیر وی اوہ رب دا شکر ادا اے، اج دا دن ودھیا لگا اے، اج دا موسم چنگا رہیا اے تے اج گراؤنڈ وی کہندے عین بلاں چلھیاں توں اگ نکلنی اے، کیونکہ بھانبڑ مچنے آ تھوڑی دیر توں بعد۔ سو پہلے میچ والیاں ٹیماں جیہڑیاں جلد توں جلد سمیں سر گراؤنڈ دے وچ آ جائیے تاکہ آپاں میچ جیہڑا اے اوہ جلد توں جلد شروع کرا دئیے۔ سو ٹیماں جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے۔ جی، اک پاسے ٹیم ہوئے گی اللہ وارث کبڈی کلب چھوناں والا۔ کھڈاری ایس ٹیم دے وچ وی سارے ہی انٹرنیشنل ہون گے، لیکن ایہہ ٹیم دتی اے چوہدری شاہد گل، چوہدری سجاد گل، چوہدری لیاقت رندھاوا، چوہدری لیاقت بھٹی نویں بھٹھے والے، ایہہ اوہناں ولوں ٹیم دتی گئی اے۔ اور دوجے پاسے ایس ٹورنامنٹ دی میزبان ٹیم اے، ایس کپ نوں کراؤن والی ٹیم اے اور ایہہ اٹھ جھوٹے 125 ونڈن والی ٹیم اے، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KSA، king of Saudi Arabia, tiger kabaddi کلب۔ ایہہ کلب دی جیہڑی بنیاد اے، ایہہ دانش بھائی، ایہہ چوہدری عاقب فاروق کالو نے رکھی سی اور ایہہ کلب جیہڑا سال ڈیڑھ دے وچ آسمان دیاں بلندیاں نوں چھو گیا اے۔ ایہہ بلندیاں نوں چھو گیا اے کہ دل دا کھوٹا، نیت دا ماڑا، ہوندا نئیں کسے دا مت مترو، اوہنوں یار بنا کے کی لینا، جیہنے پے بدلنا نت مترو۔ مطلب ویلے جیہنوں گدھے نوں باپو کہن دی عادت پے جے، پرانے چھڈ کے جیہنوں نویں نال بہن دی عادت پے جے، جیہڑا بولو جھوٹھ تے جھوٹھ ہمیشہ، اوہ رہو گی جھوٹھ دی جوٹھ ہمیشہ۔ ایہو جیہے بندے نال ہتھ ملاواں، میرا نئیں مندا چت مترو، اوہنوں یار بنا کے کی لینا، جیہڑا پے بدلدا نت مترو، اوہنوں یار بنا کے کی لینا، جیہڑا پے بدلدا نت مترو۔ ٹیماں پہلے میچ والیاں، سو جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے۔ جی، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KSA tiger kabaddi کلب اور اللہ وارث کبڈی کلب۔ جلدی توں جلدی بھائی ٹیماں جیہڑیاں گراؤنڈ چ پہنچ چکے کھڈاری، تیاری شروع کر لو جلدی توں جلدی۔ ٹیماں جیہڑیاں جلدی توں جلدی تیاری شروع کر لین اور گراؤنڈ دے وچ انٹری کروانی شروع کر دیو۔ غلام سرور خان لغاری، بھائی نعیم ورن صاحب اور بھائی کلیم ورن فورٹ آباد دی سرزمین توں سپیشل طور تے، اچیچے طور تے پجے اس کپ دے واسطے۔ دلوں thank you کردے، ویلکم کردے، جی آیاں نوں کردے آں، ست بسم اللہ کردے۔ چوہدری ولید گلایا UK توں، حاجی زمان گل صاحب سعودی عرب توں اور چوہدری عاطف شہزاد نمبردار صاحب سعودی عرب توں، ایہہ اپنے کپ نوں لیکھن واسطے لائیو جڑے ہوئے آ اس ویلے۔ ایہہ لائیو جڑے ہوئے آ، لائیو۔ طاہر گجر بھائی، اج the time جیہڑا اے اوہ چنگے بندے دی نہیں۔ اج the time جیہڑا اے پیسے دا اے۔ جیہدے کول پیسہ آ، رشتے دار اوہدے آ، یار اوہدے آ، آنڈ گوانڈ اوہدا آ، جیہدے کول پیسہ اے۔ کہ پیسہ جیب وچ ہونا چاہیدا ضروری مترو، فیر رب نے وی نہ پاؤندے کدے وی دوری مترو، فیر جگ وچ ہوندی اے مشہوری مترو۔ پیسہ جیب وچ ہونا چاہیدا ضروری مترو۔ جے تہاڈی قمیض نوں دو گھیسے لگے نا، تے جے تہاڈی اک جیب وچ پیسے اے، تے سمجھ لو دوسری جیب وچ رشتے دار اے۔ جے پیسہ نہیں نا کول، تے فیر اج دے ٹائم which کوئی تہاڈا نہیں گا۔ ایہہ ساری کھیڈ پیسے دی اے، ایہہ پیسے دیاں گلاں اے۔ ہر پاسے جیہڑا اے پیسہ اے، سو سب کجھ پیسہ وی نہیں ہوندا۔ پیسے نال آپاں گڈی لے سکدے آں، پیسے نال آپاں وڈا گھر پا سکدے آں، پر پیسے نال آپاں کتے کلھے بہہ کے دکھ سکھ نہیں پھول سکدے۔ دکھ سکھ پھولن نوں چنگا رشتے دار اے، چنگا یار ہونا ضروری اے۔ سو جو آپاں ضرور رکھیے، ضرور ہر اک نال پیار بنا کے رکھیے۔ سو ٹیماں جیہڑیاں جلد توں جلد سمیں سر گراؤنڈ دے وچ آ جان۔ جی، ٹیماں ہن لیٹ نہ کیتی جاوے، ٹیماں دی جیہڑی اے اوہ تیاری شروع کرائی جاوے اور ٹیماں گراؤنڈ دے وچ پجدیاں کر دیو۔ جتھوں جتھوں وی پیار کرن والے پہنچدے پئے آ، جڑدے پئے آ گراؤنڈ دے نال، اور لائیو اپر وی جنے دوست جڑ چکے آ، سب دا ویلکم ہو گیا۔ آؤن والے 20-25 منٹاں دے وچ وچ انشاءاللہ کوشش کراں گے میچ نوں آپاں شروع کران دی دانش بھائی، اور جلدی توں جلدی ٹیماں بھائی ریڈی ہو جان۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KSA tiger اور اللہ وارث کبڈی کلب شونا والا۔ عرفان پاشا، ریکارڈ جیہڑے آ کھڈاریاں دے بولے جاندے آ وی ہیرے بٹ نے لگاتار اینیاں کبڈیاں پاتیاں، عبیداللہ راجپوت نے کینیڈا دے وچ اینے جپھے لاتے آ، پر پہلی وار کبڈی دے وچ کسے پروموٹر the record بولیا جا رہیا اے۔ چوہدری سعید اقبال سرگودھیا، حاصل پور وچ ننکانہ صاحب کبڈی کپ ہویا۔ اک بہت وڈا ریکارڈ جیہڑا چوہدری سعید اقبال سرگودھیے نے لایا۔ مینوں نہیں لگدا آؤندے سال تیکر، آؤندے ٹائم تیکر کوئی ریکارڈ اوہ توڑ پاؤگا۔ جدوں کھیڈی ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KS tiger kabaddi کلب ننکانہ صاحب کبڈی کپ تے، اوتھے چوہدری سعید اقبال سرگودھیے نے ٹیم تے جیہڑا بجٹ خرچ کیتا، اوہ 10 لکھ نہیں، اوہ 15 لکھ نہیں، اوہ 20 لکھ نہیں، 25 لکھ تے 70 ہزار روپیہ ٹیم تے بجٹ خرچ کیتا۔ اک واری تاڑی مار دئیے چوہدری سعید اقبال سرگودھیے دے ناں دی۔ ایہہ تہاڈے اپنے پنجاب دا، تہاڈے اپنے ایریے دے پت نے کہندے ایڈا ریکارڈ لایا اے کہ متراں نوں بولن دی لوڑ کوئی نہ، ساڈے بلیا ریکارڈ بولدے۔ ایہہ سرگودھی اے جیہدے ریکارڈ اے۔ ایہہ بناؤندا وی آپ اپنے ریکارڈ، ایہہ توڑدا وی آپ اے۔ اور ایہہ وڈی رقم جیہڑی اے دانش بھائی، ڈالراں دا مینہ وسایا ننکانے کپ تے سرگودھیے نے۔ اور جیویں پلیئراں دی منگ ہوندی اے، ایویں پروموٹراں دے گھٹ ناں ہوندے، پر ایہہ پروموٹر ننکانے کپ توں بعد بچے بچے دی زبان تے اک ہی ناں گونجیا، سرگودھیا، سعید اقبال گھرایا سرگودھیا۔ جدوں بندہ دبئی دے وچ انٹر ہوندا نا، تے بندے دے دل وچ ایہہ ہوندا وی میں دبئی دا برج خلیفہ دیکھ لواں۔ جدوں بندہ امریکہ دے وچ پہنچدا آ، بندے دے دل وچ ایہہ ریجھ ہوندی اے وی امریکہ دی اوہ بلڈنگ ویکھ لئی جتھے اوہ بڈھی جیہی ہتھ لے کے کھڑی اے۔ ہن نام تے نئیں آؤندا، اسیں تے سدھا پنجابی وچ بولاں گے۔ جدوں بندہ کینیڈا وچ اپڑدا اے، طاہر گجر، اوہدے دل دے وچ ریجھ ہوندی وی جیہڑا کھوہ جیہے پانی ڈگدا نا کینیڈا دے وچ، سمندر جیہا بنیا، اسیں اوہ ویکھ لئیے۔ پر جدوں حاصل پور وچ کھڈاری اپڑدے نا، کھڈاریاں دے دل وچ ایہہ ہوندا اے کہ موہرے اسیں چوہدری سعید اقبال سرگودھیا ویکھ لئیے، کیونکہ کبڈی دا مل پاؤنا ہر کوئی نئیں جاندا۔ ایہہ چوہدری سعید اقبال سرگودھیا اے۔ میں پہلے گل کیتی آ، دبئی دے برج خلیفہ جیہڑا دل آ چوہدری سعید اقبال سرگودھیے دا، جو وڈا ریکارڈ کہندے حاصل پورے ننکانہ صاحب کبڈی کپ تے لا گیا، اوہ ریکارڈ چھیتی ٹٹنے نئیں گے۔ جے توڑوگا تے چوہدری سعید اقبال سرگودھیا آپ ای توڑوگا۔ جی، اور بھائی ذوالقرنین ڈوگر، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KSA tiger kabaddi کلب دا سپر سٹار جاپھی، اور اس ویلے ٹاپ تے پیک تے کھیڈن والا ایہہ گبھرو، ایہناں نوں جیہڑا اج موٹر سائیکل مان سمان کیتا جا رہیا اے، بھائی حق نواز والا اور اوہناں دے نال چوہدری وحید بھنڈر اٹلی والے، ایہہ ایہناں بھراواں ولوں 125 موٹر سائیکل جیہڑا اوہ مان سمان کیتا جا رہیا۔ سو دلوں دھنواد کردے، شکریہ ادا کردے ایہناں سب پروموٹراں دا، جنہاں ولوں اج جھوٹے 125 کھڈاریاں دے وچکار ونڈے جا رہے آ۔ جھوٹے دتے جانے آ۔ لہندے پنجاب دی ہسٹری دے وچ جدوں پروموٹراں دیاں گلاں ہوندیاں آ، پہلے سمیں وچ جیہنے کبڈی پروموٹ کیتی، پہلے سمیں وچ جیہنے سکوٹر پتاسیاں وانگوں ونڈے آ، اوہ کون اے؟ اوہ حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹی کینیڈا کیلگری والے اے۔ نال کہندے اک ہور کہندے خوشخبری جیہڑی اے پنجاب دے کھڈاریاں لئی اے، سانجھا پنجاب کبڈی کلب جیہڑا اے، پہلی وار کینیڈا سیزن دے وچ کہندے اوہناں نے کلب انٹر کروایا اے۔ حاجی خورشید عالم سندھو ہوناں نوں لکھ لکھ مبارکاں، چوہدری کامران منڈ ہوناں نوں، چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری۔ سو کہندے ایہناں نوں لکھ لکھ مبارکاں آ ساریاں بھراواں نوں۔ سو جنہاں دا کر کے کہندے کلب جیہڑا اے کینیڈا دے وچ کہندے انٹر کرایا گیا اے۔ سو جیہڑا 2026 دا سیزن اے کھیڈوگی کینیڈا وچ کہندے سانجھا پنجاب، حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹی کینیڈا کیلگری، چوہدری کامران منڈ، چوہدری عرفان اکرم وڑائچ، سو کنگ آف کیلگری، ایہہ وڈے نام آ ساڈی کھیڈ کبڈی دے۔ جداں خورشید عالم سندھو ہوناں نے پتاسیاں وانگوں سکوٹر ونڈے، اج حاصل پور وچ وی کہندے اوہ ملک پور والا کپ جیہڑا چیتے ہوندا ہویا، جیہڑا پہلے سمیاں وچ ہوندا سیگا۔ سو اج کہندے اوداں جیہڑے جھوٹے دتے جانے آ حاصل پور دے وچ۔ بہت بہت وڈا دھنواد ایہناں بھراواں دا۔ عرفان پاشا، ٹیماں جتھے کتے وی رہ گئیاں، آپاں جلد گراؤنڈ وچ سد لئیے۔ جی، ٹیماں پجدیاں کر دیو بھائی۔ بھائی وقاص رندھاوا صاحب، ٹیم اپنی اوکے کراؤ، جلدی کرو، کیونکہ 10 وجن والے نیں تے آپاں کوشش کریے کہ 10:15 توں پہلے پہلے ٹیماں دی گراؤنڈ دے وچ انٹری ہو جے۔ بے شک اک ہی میچ ہے، لیکن میچ تے آپاں کراؤنا نا۔ جلدی توں جلدی بھائی ٹیماں the ground دے وچ انٹری کرا دیو۔ اللہ وارث کبڈی کلب شوناں والا اور ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KSA tiger kabaddi کلب۔ اور چوہدری عتیق ورک صاحب ساڈا بھائی، کوچ پاکستان آرمی، ماسٹر جعفر، بڑا پیار ہے اور لائیو تک رہے اس ویلے اوہ وی اس کپ نوں بہہ کے اپنے ضلعے ٹوبے دے وچوں، اور بڑا گوڑھا پیار ہے ماسٹر جعفر باجوہ صاحب دے نال۔ اس ٹائم گراؤنڈ دے وچ کہ بھائی تیاری شروع کرا دیو ٹیماں دی چھیتی توں چھیتی، اور ایہہ ٹیماں آپاں جلد توں جلد گراؤنڈ دے وچ انٹر کروائیے۔ ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے کہ کھڈاریاں دے وچوں ہیرے بٹ the Chaudhry Salman Fayyaz Waraich فین بئی، ریڈراں دے وچ جیہنوں کہندے بڑا گھینٹ بئی، جیہدی آ کھیڈ اتے جگ سارا مردا، اوہ آ ہیرا بٹ، جیہدیاں صفتاں دانش انصاری ایہہ کردا، اوہ آ ہیرا بٹ، جیہدی کھیڈ اتے چوہدری سلمان فیاض وڑائچ آ مردا۔ جے کبڈی دا کوئی بہت وڈا فین ویکھیا اے یا ہیرے دی کھیڈ دا شدائی دیکھیا اے، اوہ چوہدری سلمان فیاض وڑائچ اے، جو کبڈی نوں کہندے چھوٹی عمر دے وچ بے لوث ہو کے کہندے پیار کردا اے۔ چوہدری سلمان فیاض وڑائچ جی، بہت بہت وڈا دھنواد اے۔ تہاڈی وی کھیڈ کبڈی نوں اک بہت وڈی دین اے۔ سو کبڈی نوں بہت وڈی دین چودھری سلمان فیاض وڑائچ۔ سو بہت بہت وڈا دھنواد اے تہاڈے پیار پریت دا۔ Hello, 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 hello. دوویں ٹیماں جیہڑیاں جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے۔ سو جناب، ایہہ 124 مراد اے ساڈی کھیڈ کبڈی دے پروموٹر چودھری کامران منڈ اے۔ سو جناب، اوہناں دے کہندے جیہڑا دادکیاں دا پنڈ اے، سو جداں جداں جنہاں دے پنڈ نیڑے تیڑے اے، سو اوہناں دے دلاں نوں وی کہندے جیہڑی خوشی ہوندی اے وی اسیں ایتھے چھوٹے ہوندے آؤندے رہے، ہسدے رہے، وسدے رہے، کھیڈدے رہے آں۔ جناب چودھری کامران منڈ جی، سو 124 مراد اوہناں دے دادکیاں دا پنڈ اے۔ جناب فیاض منڈ صاحب، بلال منڈ صاحب اے، عبدالنبی منڈ صاحب اے، نال کہندے ساڈے تیمور منڈ صاحب اے، محمد علی منڈ صاحب، خادم منڈ صاحب اے، ریحان منڈ صاحب اے، بہت بہت وڈا دھنواد اے۔ سو جناب چودھری کامران منڈ جی، تہاڈے پیار پریت دا اے۔ سو جنے وی ساڈے کھیڈ کبڈی دے پروموٹر اے، اج دے اس کبڈی کپ نال جڑے اے، سو ساریاں دا بہت وڈا دھنواد اے۔ ہیلو، ٹیماں جیہڑیاں کٹ کر کے جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جائیے۔ ٹیماں جلد توں جلد کٹ کر کے۔ طاہر گجر، جیہڑی پہلے گل کیتی سی، طاہر گجر کہندا بھاجی اک واری فیر جیہڑا اے اوس گل دے وچ جیہڑا تھوڑا جیہا پیار وی اے تے تھوڑی جیہی گل وی جیہڑی اے اوہ عین گھینٹ لکھی گئی اے کہ اسیں پنڈاں والے پیندے آں لسی دا مگھا، توں شہری کڑی بریڈاں اتے لا لا کھاویں جیم نی۔ اسیں کھیتاں دے وچ وکھی دا، جٹاں دے پتیا پورے قائم نی۔ کہ تیرے میک اپ والا خرچہ ساڈے کول بھریا نہیں جانا، تیکوں ساڈی حویلی دا گوہا کوڑا کریا نہیں جانا۔ تیری گڈی وچ آ چلدا اے سی، اسیں وچ حویلی دے پکھا پھیری دا۔ توں گڈی وچ آ لینی جھوٹے، اسیں پٹھیاں والا ٹوکا آ گیڑی دا۔ توں ہش پپی والی پاویں جتی، اسیں لنڈے دے پالنے آں بوٹ نی۔ کتے ماتڑ نہ جان دین شنساری نوں، تیرے ایریے چ وجدے سلوٹ نی۔ کتے نکما نہ جانیں دانش انصاری نوں، آہ تیرے ایریے چ وجدے سلوٹ نی۔ ٹیماں جیہڑیاں کٹ کر کے جلدی جلد کھیڈ دے میدان وچ آ جائیے، تاکہ میچ جیہڑا اے سمیں سر شروع کرا دئیے۔ سو جناب قیصر عمران ہوٹھی صاحب بہت کہندے بے صبری توں گراؤنڈ دے وچ کھڑے آ وی ٹیماں کدوں گراؤنڈ دے وچ آؤن، کدوں پمپ کھڑا ہووے، کدوں کوئی دنداں تھلے جیبھ لوے، کوئی اک دوجے دی وکھی وچ کدوں کوہنی مارے۔ عرفان بل ہونی انتظار کر رہے آ۔ اوہناں نے تے پہلے ہی پانی دا گھٹ ہتھ وچ پھڑیا اے، کیونکہ میچ جیہڑا ساہ روک کے ویکھن والا ہونا اے۔ ایہہ کہندے میچ چوٹی دا ہونا اے۔ لو جی، ٹیماں ریڈی ہو رہیاں نیں ٹیماں۔ انشاءاللہ آؤن والے 10 منٹاں دے وچ وچ کوشش کراں گے ٹیماں دی گراؤنڈ انٹری کران دی۔ لو وی دونے ٹیماں دے آنر جیہڑے، جلدی توں جلدی ٹیماں گراؤنڈ پہنچاؤ۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب KSA tiger استاد غلام عباس بٹ جی، اور دوجے پاسوں بائی شاہد گل، بائی سجاد گل اور لیاقت بھٹی صاحب۔ اوہ ٹیم لے کے جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ جناب ساڈے اج دے اس کبڈی کپ دے، house of tyre KS tiger kabaddi کپ دے مین سپانسر چودھری سعید اقبال سرگودھیا جی، چودھری امر گل جی، چودھری وقاص رندھاوا جی، چودھری زمان گل جی، نال کہندے جناب کوچ چودھری کاشف گرایا جی، نال کہندے ساحل سندھو SHO صاحب، نال عاطف شہزاد جی، نال کہندے جناب چودھری عاقف فاروق والوں جی، نال اوہناں دے کہندے جناب چودھری عرفان بل جی، نال کہندے جناب چودھری قیصر عمران ہوٹھی صاحب، چودھری ولید گرایا صاحب، وحید بھنڈر اٹلی، حق نواز والا صاحب، چودھری سلمان والے دے بردر، نال نوید گرایا جی، عبدالرحمان گل جی، ایہہ مین سپانسر آ کہندے ساڈے اج دے اس کبڈی کپ دے۔ بہت بہت وڈا دھن واد ایہناں ساریاں پردھاناں دا، ساریاں پروموٹراں دا۔ ایہہ پروموٹراں کر کے کبڈی اے۔ جی، ایہہ پروموٹراں کر کے کبڈی اج دنیا دے کونے کونے دے وچ جا پجی اے اور کھڈاری جیہڑے کدی سوچ وی نہیں سکدے سی، اج نیوزی لینڈ، اج امریکہ، اج کینیڈا، کتے UK جا کے ایہہ کبڈی کھیڈدے آ اور ایہناں دے گھراں دے چلھے چلدے کبڈی کر کے، ایہناں پروموٹراں کر کے دانش انصاری اج دنیا دے کونے کونے دے وچ کبڈی پج گئی اے۔ رہن سلامت سدا یارانے، رشتے بھین بھراواں دے، ہر راجے کھیلے مان کریدا۔ ایہناں سجیاں کھبیاں باہواں تے، ہر راجے کھیلے مان کریدا۔ چودھری سعید اقبال سرگودھیا کہندا، ایہناں وقاص ورگے بھراواں تے، ایہناں چودھری عاقب فاروق کالو ورگے بھراواں تے ایہہ مان ہوندا اے۔ جناب، 124 مراد اے، چودھری کامران منڈ اے، سو اوہناں دے کہندے دادکیاں دا پنڈ اے۔ سو جناب فیاض منڈ صاحب، بلال منڈ جی، عبدالنبی منڈ صاحب، تیمور منڈ صاحب، محمد علی منڈ صاحب، خادم منڈ صاحب تے ریحان منڈ جی، بہت بہت وڈا دھن واد اے۔ Hello, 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 hello. اور تھوڑی دیر توں بعد بگ پروموٹر چودھری سعید اقبال گورایا، اوہناں دی انٹری ہون جا رہی اے، اوہناں دی پوری ٹیم نال، پورے پینل دے نال، اور نال نال ای ٹیم اوہناں دے آ رہی اے۔ انشاءاللہ 2-4 منٹاں دے وچ وچ ٹیم جیہڑی گراؤنڈ دے وچ پہنچ رہی اے۔ اور اللہ وارث کبڈی کلب، چودھری شاہد گل، چودھری سجاد گل، بھائی ناصر جاوید کالو، لیاقت بھٹی، ایہہ اللہ وارث کبڈی کلب دے ایہہ پروموٹر اے، جنہاں ولوں ایہہ جیہڑی ٹیم دتی گئی اس میچ دے واسطے۔ اور دوجے پاسے ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KSA tiger kabaddi کلب دی ٹیم اے اور پنجاب پولیس دے جنے وی نوجوان اور جنے وی افسرانِ بالا پہنچے نیں، سب نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور جیہڑے دوست وی سیکیورٹی گراؤنڈ دی واسطے موجود اے گراؤنڈ دے وچ، اوہناں سب دا وی سواگت، اوہناں سب دا وی thank you. اور حاجی زمان گل صاحب، اوہناں دے بردرز ایس ٹائم ساڈے گراؤنڈ دے وچ انٹری کرن جا رہے نیں۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ گراؤنڈ آمد دے اپر۔ اور حاجی زمان گل صاحب لائیو ساڈے نال سعودی عرب توں، اور چودھری آتش شہزاد نمبردار صاحب، انشاءاللہ 10-15 منٹاں دے وچ وچ ٹیماں گراؤنڈ دے وچ ہون گیاں۔ ایہہ اج اٹھ جھوٹے 125 ونڈے جانے آ کھڈاریاں دے وچکار۔ ایہہ جیہڑے بلیک کلر دے سارے بلیک کوبرا 125 اے نا، ایہہ اج ونڈے جانے آ۔ ایہہ اٹھ پلیئراں دے وچکار ونڈے جانے آ۔ سو جتھوں جتھوں وی پنجابی پیار کرن والے پج گئے آ، ویلکم۔ Hello, hello, hello. اور اج جیہڑے انشاءاللہ ستکار دتے جانے آ جناب، جیہڑے کسے وی تعارف دے محتاج نہیں، جناب چودھری انصر سیان جٹ صاحب، 253 بڈے جہانگیر والے، جناب مانی جٹ جی، اور میرا بہت پیارا ویر زبیر جٹ جی، اور رمضان جٹ صاحب، چودھری حق نواز والا صاحب آف قطر، جناب چودھری وحید پنڈر صاحب آف اٹلی، اور جناب چودھری سلیمان والا صاحب، اوہناں ولوں اج جھوٹا 125 جیہڑا دتا جانا اے مانی بھٹی نوں، ساڈا انٹرنیشنل سپر سٹار کبڈی کھڈاری، اوہدا اج جھوٹا 125 جناب چودھری حق نواز والا آف قطر، جناب چودھری وحید پنڈر آف اٹلی، جناب چودھری سلیمان والا صاحب، اج مانی بھٹی دا جھوٹا 125 دے نال ستکار ہونا، اوہناں دی محبت دا اچیچے طور تے شکریہ جی۔ اور مقدراں والے منڈے ویرے جنہاں نوں اج جھوٹے 125 ملن ڈئے آ۔ ہاں، کتھے گیا منیب؟ آ مقدراں والے منڈے جنہاں نوں جھوٹے 125 ملن ڈئے آ۔ سانوں ہلے سائیکل دی چین نہیں دتی کسے نے۔ اج کھلے ستکار ہونے آ۔ دھن دھن ہونی کبڈی دی۔ جناب چودھری حق نواز والا صاحب آف قطر، جناب چودھری وحید پنڈر صاحب آف اٹلی، جناب چودھری سلیمان والا صاحب، اوہناں ولوں اج جھوٹا 125 مانی بھٹی نوں ویرے ستکار کیتا جانا۔ اچھی کھیڈ توں ساڈا سپر سٹار کبڈی کھڈاری۔ جناب چودھری سہیل سیان صاحب ترکی والے، میرے ساڈے پروموٹر اے چودھری انصر سیان جٹ صاحب، بڈے جہانگیر والے، چودھری زبیر جٹ سیان جی، سبحان جٹ سیان جی، اور عبداللہ جٹ سیان جی، اور جھوٹا پروموٹر چودھری انصر سیان جٹ، جنہے ویرے ایس سال دے وچ تن دفعہ کٹاں دتیاں کمنٹیٹراں نوں، کیمرہ مین نوں اور ٹیماں نوں۔ چودھری انصر سیان جٹ جی ایس ٹائم لائیو جڑ کے چس ماندا کبڈی دا۔ جھوٹے پروموٹر جناب چودھری انصر سیان جٹ جی اور مانی جٹ ترکی والا لائیو نظارے تکدا ہویا۔ اج ویرے اوہدے ویراں ولوں چودھری حق نواز والا جی آف قطر، چودھری وحید پنڈر صاحب آف اٹلی، چودھری سلیمان والا صاحب، اوہناں ولوں اج مانی بھٹی نوں، سپر سٹار ساڈا کبڈی کھڈاری، اوہدا جھوٹا 125 دے نال ستکار ہونا۔ اٹھ 125 اج، اٹھ جیہڑے 125 اج انشاءاللہ پلیئراں نوں دتے جان گے۔ فخر رندھاوا، استاد کاشی سندھو صاحب، coach Pakistan army, house of tyre شیرِ پنجاب دے کوچ، اوہناں دے شاگرد نوں دتا جائے گا۔ ہور وی ساڈے سپر سٹار جنے کبڈی کھڈاری اے، اوہناں دے اج انشاءاللہ جھوٹے 125 نال ستکار کیتے جان گے۔ بہت بہت شکریہ جی۔ مانی جٹ سیان صاحب ترکی والے، ترکی اتحاد کبڈی لیگ دے صدر جناب چوہدری انصر سیان جٹ صاحب جی، تہاڈی محبت دا اچیچے طور تے شکریہ، جیہڑا ستکار بھیجیا، پیار بھیجیا۔ امجد جٹ سیان جی، انصر جٹ سیان جی، زبیر جٹ سیان جی، سبحان جٹ سیان جی، عبداللہ جٹ سیان جی، حمیر جٹ سیان جی، سیان برادری دا اچیچے طور تے شکریہ جی۔ 257 وڈے جہانگیر توں۔ اج میرے سارے کزن وی لائیو جڑ کے چس ماندے آ کبڈی دا۔ جھوٹا 125 مانی بھٹی ویرے تیرا آہ سجی سائیڈ تے کھڑا، جیہدی ٹینکی 5000 دے نال فل ہوندی اے۔ دانش انصاری کہندے جیہدی ٹینکی 5000 دے نال فل ہوندی اے۔ چوہدری حق نواز والا آف قطر، چوہدری وحید پنڈر صاحب جناب۔ اور 247 میانی دے وچ چوہدری عمران کمبوہ یو کے والے، اوہناں دا بھانجا بہت تگڑا کبڈی کپ کراؤن ڈیا۔ 19 اور 20 تریک نوں یاراں دا کبڈی کپ، چوہدری عمران کمبوہ یو کے والے، اوہناں دا بھانجا تگڑا کبڈی کپ کراؤن ڈیا، جیہدے وچ چوہدری زبیر کمبوہ جی جناب، اس دے نال بلال کمبوہ جی اور وقار کمبوہ جی اور بھاجی علی رضا صاحب، اوہناں ولوں ساڈا الٹرا واچ دے نال ستکار ہونا میرا اور میاں منیب دا، ننکانہ صاحب کبڈی یوٹیوب چینل والے دا۔ بہت زیادہ شکریہ جی۔ مینوں لگدا اوہ جیہڑے پھلاں دیاں پتیاں گیٹ دے کول اپڑ گئیاں نا، غلام عباس بٹ، چوہدری سعید اقبال سرگودھیا، اوہناں دی انٹری جیہڑی گراؤنڈ وچ ہون جا رہی اے۔ ایہہ کہندے جناب، ایہہ چوہدری سعید اقبال سرگودھیا جی کہ متراں نوں بولن دی لوڑ کوئی نہ، ساڈے بلیا ریکارڈ بولدے۔ ایہہ ریکارڈ بولے جاندے اے، ریکارڈ وی اوہناں دے بولے جاندے اے جنہاں نے ریکارڈ لائے ہون۔ ایہہ چوہدری سعید اقبال سرگودھیا، سو جنہاں نے لہندے پنجاب دی کبڈی دی ہسٹری دے وچ وڈا ریکارڈ لایا۔ بہت بہت وڈا دھن واد اوہناں وڈیاں بھراواں دا۔ جناب چوہدری حق نواز والا صاحب آف مسقط۔ سو بہت وڈا دھن واد جناب چوہدری حق نواز والا صاحب، چوہدری وحید بھنڈر آف اٹلی۔ سو نال کہندے جناب چوہدری سلمان والا جی، چوہدری حق نواز والے دے کہندے بردر۔ بہت بہت وڈا دھن واد جناب چوہدری حق نواز والا جی، چوہدری سلمان والا جی۔ سو والا پریوار دے ببر شیر جو اے اپڑے اے۔ چوہدری وقاص رندھاوے دے کہندے اج وڈیاں ذمہ واریاں اے۔ نال کہندے جناب چوہدری عاقب فاروق وال ہوناں تے کہندے وڈی ذمہ واری اے۔ نال کہندے جناب قیصر عمران ہوٹھی جی، اوہناں تے وی کہندے اج دے کبڈی کپ دی وڈی ذمہ واری اے۔ جدوں پہلے گراؤنڈ وچ اسیں قدم رکھیا تے جناب عرفان بل جی اوہ کھڑے سی، نال کہندے جناب چوہدری وقاص رندھاوا جی، کیونکہ ذمہ واری ہوندی اے، فکر ہوندی اے۔ عرفان بل جی، پہلے کدی اینی فکر نہیں رہی ہونی جنی اج اس کپ دی فکر اے۔ سو جیہڑی چنتا اے ایہناں سارے بھراواں نوں اے کہ ساڈے پنڈ دا کپ، ساڈے ایریے دا کپ جیہڑا سفل ہو جاوے۔ پاشا چک میک، تیرا یار مینوں لگدا نیڑے تیڑے ہی آ کتے۔ جی، آؤن والے 2-4 منٹاں دے وچ او چوہدری سعید اقبال گرایا سرگودھیے دی انٹری ہون والی اے اور انٹری ہون والی اے۔ اور چوہدری عاطف شہزاد نمبردار، حاجی زمان گل، جنہاں ولوں جھوٹا 125 عمر کمانڈو نوں دتا جا رہیا اے۔ اور اوہناں دے نال چوہدری عبداللہ، چوہدری زین سرفراز، چوہدری حسنین سرفراز اور بئی میں ریحان تریڑ فتح والے، ایہہ پجے ہوئے اج کپ تے 125 مان سمان کرن دے واسطے۔ سو ویلکم کردے اور دلوں شکریہ ادا کردے۔ اور بھائی سعید اقبال گرایا سرگودھیا، چوہدری عامر گل، استاداں دے استاد، استاد غلام عباس بٹ the او انٹری ہون جا رہی گراؤنڈ دے وچ۔ ایہہ انٹری کسے فلم توں گھٹ نہیں ہونی۔ آہ انٹری جدوں کٹ کٹ کے ایہہ انٹری کہندے کسے فلم توں گھٹ نہیں ہونی۔ لہندے پنجاب دے کہندے ہسٹری دے وچ پہلی وار کہندے کبڈی دا پی ایس ایل جو جہانگیر وچ کہندے کرایا جا رہیا اے۔ اٹھ کلب ہون گے 65 کے جی بھار دے وچ۔ وڈا بجٹ اس کبڈی کپ دا تے جنے میچ کھیڈے جان گے، رانا وقار ٹوکا تے عثمان بسرا کہندا ہر کپ دے وچ ہر کھڈاری دا سنمان کیتا جانا اے۔ سو مہر محمد اعجاز سیال جو کہندے وڈے بھرا آ رانے وقار ٹوکے دے۔ سو جو بہندے آ تے لوڑ پئی تے نال کھڑدے وی اے۔ سو جناب مہر محمد اعجاز سیال اک وڈے جگر دے مالک آ۔ 8 تریک نوں بندے چ بندہ وجنا کہندے وڈے جہانگیر دے وچ۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے۔ سہیل جٹ، سو ترکی والے ساڈے ویر، بہت بہت وڈا دھنواد اے۔ چودھری سہیل جٹ، سو ترکی والے تے چودھری سعید اقبال سرگودھیا جی پاشا۔ آہ دیکھ لین، آہ کاراں والی، ایہہ مینوں لگدا چودھری سعید اقبال سرگودھیا جی گراؤنڈ وچ انٹر ہون جا رہے اے۔ اور ایہہ جیہڑا قافلہ نا دانش انصاری، ایہہ مینوں لگدا ٹیم والی اے۔ ٹیم دے نال نال موہرے سرگودھیا آ رہیا گراؤنڈ دے وچ۔ چودھری سعید اقبال گھرایا انٹری ہون جا رہی اے، کیونکہ چودھری عاقب جیہڑا اوہ وی ایکٹو ہو گیا فل۔ ایہہ ویلکم کرے گا چودھری وکاس رندھاوا اور اوہناں دی ٹیم اے۔ اور اج مانی بھٹی نوں وی کہندے 125 موٹر سائیکل مان سمان کیتا جا رہیا اے۔ چودھری عرفان بال صاحب، چودھری عاقب فاروق کالو، استاد قیصر عمران اوٹھی اور بائی حق نواز والا، بائی وحید بھنڈر اٹلی والے، جگی وِرک، چودھری سلمان والا، ایہناں والوں وی جھوٹا 125 جیہڑا موٹر سائیکل اے، اوہ ذوالقرنین ڈوگر نوں مان سمان کیتا جا رہیا اے، نتھیاں والے ڈوگر نوں۔ اور اسداللہ ستار ساڈا بائی 162 مراد والے، اوہ وی پجیا اے۔ اوہناں دا وی ویلکم کردے، اوہناں دے ویر سعد نت، وکاس نت لاہوروں لائیو ویکھ رہے آ کبڈی نوں۔ سو لائیو تے جڑے ہوئے وی سارے بھراواں the thank you. اور جڑے ہوئے جنے وی پنجابی اے، وکھ وکھ دیشاں چ بہہ کے اج اس کپ دے نظارے لین گے، اور جیہڑے لائیو اج گراؤنڈ چ پجے آ، اوہناں دا وی ویلکم کردے آں۔ تھوڑی دیر توں بعد ٹیماں دی وی انٹری ہو جائے گی، پر ایس ویلے دانش انصاری سرگودھیے دی انٹری ہون جا رہی اے۔ ایہہ کہندے چودھری سعید اقبال سرگودھیا دنیا دا مہان اے، دنیا کبڈی دی جند جان اے۔ کہندے دنیا کبڈی دا وڈا پروموٹر اے، دنیا کبڈی دا کہندے ہیرا پروموٹر اے چودھری سعید اقبال سرگودھیا جی۔ سو تھوڑی دیر توں بعد کہندے انٹری ہون جا رہی اے۔ سو کہندے لہندے پنجاب دی کبڈی دی جند جان اے استاد غلام عباس بٹ، ایہہ کہندے امریکہ، Canada, New Zealand, England, Australia, جتھے جتھے کبڈی اے نا، اوتھے پہلے غلام عباس بٹ the نام ای اے۔ تے فیر کہندے غلام عباس بٹ نے وی کہندے دنیا دے وچ دسیا اے بئی کبڈی کیویں کرائی دی اے، کیویں کھیڈی دی اے۔ سو غلام عباس بٹ، ہاؤس آف ٹائر بھائی مٹھو جٹ، عین کہندے کینیڈا والے، اوہناں نال بھراواں توں ودھ کے پیار اے۔ سو استاد غلام عباس بٹ the. اور بھائی عثمان گرایا صاحب، ایلیٹ سرکل، ایہہ جنی وی ٹیم لے کے پہنچے، اوہناں دے انچارج نیں، اوہناں دا وی ویلکم اے اور اوہناں دا وی thank you ادا کردے آں کہ سیکیورٹی دے واسطے جنی وی اوہناں دی ٹیم گراؤنڈ دے وچ موجود اے اور پنجاب پولیس دے جنے وی نوجوان، جنے وی افسران ایس ٹائم میرے گراؤنڈ دے جنے تے سپیشل برانچ، سیکیورٹی برانچ، جنے وی پاکستان دے ادارے پہنچے آ، سب دا ویلکم اور سب the thank you ادا کردے آں۔ اور ایس ویلے انٹری ہون جا رہی اے چودھری سعید اقبال گرایا، لالا سجاد سندھو امبرسریا، ایس ایچ او پنجاب پولیس۔ لالا سجاد سندھو جی، ایس ایچ او، سو اوہ کہندے گوڑھے متر اے، چودھری امر گل جی، چودھری سعید اقبال سرگودھیا جی، سو جنہاں دی انٹری کہندے گراؤنڈ وچ ہونی جا رہی اے۔ میں پہلے گل کیتی، ایہناں دی انٹری جیہڑی اے نا، اوہ شعلے فلم ورگی ہونی اے۔ ایہناں دی انٹری جیہڑی آ، اوہ شعلے فلم ورگی ہونی اے۔ جناب لالا ساحل سندھو ایس ایچ او صاحب، چودھری امر گل جی، چودھری نوید گرایا جی، تے نال کہندے چودھری سعید اقبال سرگودھیا جی، جو تھوڑی دیر توں بعد کہندے گراؤنڈ وچ انٹر ہون جا رہیا اے۔ بہت بہت وڈا دھنواد وڈیاں بھراواں دا۔ اور کیمریاں دے منہ جیہڑے نا پیجاں والیاں آہ سٹیج دے گیٹ والوں موڑ چھڈے دانش انصاری۔ مینوں لگدا ایہہ انٹری ہون جا رہی ایس ویلے۔ چودھری سعید اقبال گرایا سرگودھیا، لالا سجاد سندھو امبرسریا کہندے پنجاب پولیس والا۔ ایس ایچ او چودھری سعید گرائے دا یار، اور اوہناں دے نال چودھری کاشف گرایا، اوہناں دے نال بھائی علی گرایا، بھائی عامر گل، ایہہ جنے وی پروموٹر اے، ایہناں دی انٹری ہون جا رہی اے اس ویلے گراؤنڈ دے وچ۔ اور thank you جنے وی دوست جنہاں پورا موڈھا لایا سرگودھیے دے نال۔ اور اج اٹھ 125 دتے جا رہے اے، اٹھ 125 دتے جا رہے اے۔ کہندے اٹھ دتے جا رہے اے، اٹھ اے، پر کہندے چودھری سعید اقبال سرگودھیا کہندا جنی کر کبڈی وچ رہواں گے، ایہہ اٹھاں توں جیہڑا اے اوہ 50 کردیاں وی سانوں منٹ نہیں لگنا۔ ہلے تے اٹھ اے، ہلے تے تیر کمان دے وچ آ، کجھ وی ہو سکدا۔ ہلے تے یار میدان دے وچ آ، کجھ وی ہو سکدا۔ چودھری ولید گرایا یو کے، چودھری سعید اقبال گرایا، چودھری نوید اقبال گرایا، چودھری کاشف گرایا، لالا سجاد سندھو، بھائی عامر گل، عبدالرحمن گل، علی رندھاوا، ارباب ڈھلوں، آصف ڈھلوں، بابر سہیل ڈھلوں اور بھائی عدیل گکھڑ، فاروق گکھڑ، چاچا نصیر رندھاوا، عرفان لوریا، چاچا مبشر حسین گکھڑ، بھائی تنویر پنو، کلیم باجوہ کھچی والے توں، وحید احمد بھنڈر، حق نواز والا، طاہر باجوہ 169 سیون آر، عامر پنسوتا 66 فور آر اور مستنصر دیڑ، سردار نمان ورک، مانا باجوہ آف کھچی والا۔ ایہہ سارے بھراواں دی کہندے انٹری ہون جا رہی اس ویلے گراؤنڈ دے وچ۔ اور انٹری ہون جا رہی ایہناں سارے ویراں دی گراؤنڈ دے وچ۔ اور ٹیماں وی جلدی توں جلدی بھائی گراؤنڈ دے وچ پجدیاں کر دیو۔ فل کڑاکیاں والا میچ اے۔ اک پاسے اللہ وارث کبڈی کلب اے، چودھری شاہد گل، چودھری سجاد گل۔ آ کون آ گیا دانش انصاری؟ اوئے آ گیا۔ او سرگودھیا آ گیا۔ اوئے اوہ آ گیا جیہنے 25 لکھ the record لاتا کہندے کبڈی دی ہسٹری دے وچ۔ چودھری سعید اقبال سرگودھیا، لالا شاہد سندھو ایس ایچ او صاحب، چودھری عامر گل، او آ گیا۔ آ سرگودھیا آ گیا۔ اوہدے نال نال نوید اقبال گرایا، چودھری کاشف گرایا، لالا سجاد سندھو، بھائی عامر گل، عبدالرحمن گل، علی رندھاوا، ارباب ڈھلوں، آصف ڈھلوں، بابر سہیل ڈھلوں، عدیل گکھڑ، فاروق گکھڑ، چاچا نصیر رندھاوا۔ ایہہ آؤ چک، آ انٹری میں پہلے گل کیتی، کسے فلم توں گھٹ نہیں ہونی۔ چودھری بلال حسن ڈھینڈسا صاحب اور ماسٹر ریحان سدھو صاحب، اوہ وی ایس ٹائم ساڈے مہمان پینل دے نال انٹری ہو چکی گراؤنڈ دے وچ۔ اور بھائی وکاس رندھاوے والو، عاقب فاروق کالو والو، ویلکم کیتا جا رہیا اپنے پروموٹر دا۔ اوہ آ گیا سرگودھیا۔ اوئے دانش بھائی۔ مینوں لگدا جنا کو 125 تے خرچہ آیا، اونے کو ایہناں نے اج اتوں وی اڈا دینے آ۔ ایہہ کہندے انٹری میں پہلے گل کیتی، کسے فلم توں گھٹ نہیں ہونی۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، جناب لالا شاہد سندھو صاحب ایس ایچ او، نال کہندے جناب چودھری بلال ڈھینڈسا، ریحان سدھو تے آ چودھری عامر گل، آ کہندے چودھری عامر گل جی، تے آ کہندے سارے یار، ارباب بھرا ساڈا، ایہہ سارے کہندے اپڑے ہوئے آ۔ ایداں جیہڑا چودھری وکاس رندھاوا جی ایتھے لے کے آؤنی ٹولی یاراں دی۔ او بھائی بلال حسن ڈھینڈسا صاحب، ماسٹر ریحان سدھو اور ماسٹر جعفر باجوہ صاحب، چودھری عامر گل، لالا سجاد سندھو، آ سرگودھیا آ گیا۔ سر، ایدھر آؤ بھائی۔ بھائی وکاس، بھائی وکاس، ایدھر لے کے آ جاؤ، اک منٹ، ایدھر، ایدھر۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، ایدھر آ جائیو اک منٹ، ایدھرلے پاسے۔ ایدھرلے پاسے آ جائیے، چودھری سعید اقبال سرگودھیا جی۔ ایدھرلے پاسے آ جائیے آپاں۔ تھوڑا جیہا آپاں جیہڑا، تھوڑا جیہا رش گھٹا دئیے۔ ڈھولی ماسٹر 1 منٹ، ڈھول آلیا ایدھر، او ڈھول آلیا ایدھر 1 منٹ، بند کر دئیں ڈھول۔ ڈھول بند کر دیو ڈھول آلیو۔ ہلو، جداں کہ میں پہلے گل کیتی آ وی کبڈی دے وچ ریکارڈ بولے جاندے آ وی ہیرے نے لگاتار اینیاں کبڈیاں پائیاں۔ عبید اللہ راجپوت نے کینیڈا نچایا، پر کبڈی دی دنیا دے وچ، کبڈی the history دے وچ پہلا پروموٹر چودھری سعید اقبال سرگودھیا، جیہدا 25 لکھ the record بولدا رہنا اے کہ نشے محنتاں دے لائے ہوئے آ، جیہڑے کدے نہ کسے دے کول ٹٹنے۔ ریکارڈ ایداں دے بنائے ہوئے آ تے جیہڑے کردے سی منہ جوڑ جوڑ گلاں، اوہ سوچاں وچ پائے ہوئے آ۔ نشے محنتاں دے لائے ہوئے آ کہ متراں نوں بولن دی لوڑ کوئی نہ، ساڈے یاراں دے ریکارڈ بولدے۔ ایہہ چودھری سعید اقبال سرگودھیا جی، ایہہ ریکارڈ لاؤندے وی آپ آ تے ریکارڈ توڑدے وی آپ آ۔ دانش بھائی، ایہہ سرگودھیا اے، کیونکہ ایہدے یار چودھری کاشف گھرایا نیں، لالا سجاد سندھو اے، بھائی عامر گل اے، اور مہماناں the entry کر دیو۔ میچ جیہڑا اے، سو آپاں دوویں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ سو جناب ساڈے اج دے پردھان نیں، سو جنے وی ویر آئے ہوئے آ، سو ساریاں دا کہندے بہت بہت وڈا دھنواد اے۔ جناب چودھری ولید گھرایا، سو یو کے، چودھری سعید اقبال سرگودھیا، چودھری نوید گھرایا، نال کہندے جناب چودھری کاشف گھرایا صاحب، لالا سجاد سندھو ایس ایچ او صاحب، چودھری امر گل جی، عبدالرحمان گل جی، علی رندھاوا جی، ارباب ڈھلوں جی، نال کہندے آصف ڈھلوں جی، بابر سہیل ڈھلوں جی۔ سو بہت وڈا دھنواد ایہناں ساریاں بھراواں دا۔ چاچا نصیر احمد صاحب، ایہہ ساریاں پردھاناں نوں کہندے جی آیاں نوں آکھدے آ۔ عمر ڈون جتھے وی آ، استاد قیصر نال رابطہ کرے کمنٹری باکس دے وچ، عمر ڈون۔ میچ جیہڑا آ جلد توں جلد شروع کرا دئیے، دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے، دوویں ٹیماں جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے تاکہ میچ جیہڑا آ سمیں سر شروع کرا دئیے۔ سو دوویں ٹیماں اوہ جلد توں جلد کھیڈ دے میدان وچ انٹر ہو جان تاکہ میچ آپاں، چودھری وقاص رندھاوا جی، ایہہ وڈیاں ذمہ واریاں ایہدے کبڈی کپ دیاں۔ اور تھوڑی دیر توں بعد گراؤنڈ دے وچ انٹری ہوئے گی چودھری عبداللہ کالو، بھائی عمیر کالو، چودھری ندیم رامے اور ایس ٹائم گراؤنڈ دے وچ بلال حسن ڈھینڈسا، ماسٹر ریان سدھو صاحب۔ ہلو، ٹیماں آ جاؤ بائی جی، دوویں کھیڈ دے میدان وچ جلد توں جلد آ جان ٹیماں۔ سو جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ جناب چودھری امر گل جی، سو بہت وڈا دھنواد اے جناب۔ ساڈے نال ایس ایچ او صاحب سندھو پریوار دا ببر شیر اے، لالا شاہد سندھو صاحب، بہت وڈا دھنواد اے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، جنے وی اوہناں دے یار بیلی آئے اے، سو ساریاں نوں جی آیاں نوں، موسٹ welcome, ست بسم اللہ، کھڑے متھے کھلیاں باہاں۔ ریان سدھو جی، چودھری بلال ڈھینڈسا، سو سارے جنے متر آئے اے۔ Hello, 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 hello. اور اگلے مہمان خصوصی جنہاں دی انٹری ہون جا رہی گراؤنڈ دے وچ، بھائی عبداللہ کالو، بھائی عمیر کالو، ندیم رامے، لقمان بھلر، گراؤنڈ آمد دے اپر ویلکم کراں گے۔ اگلی انٹری اور اس توں بعد ٹیماں دی انٹری ہوئے گی۔ جناب ندیم رامے صاحب، لقمان بھلر جی، تھوڑی دیر توں بعد کہندے ساڈے اج دے پردھان سٹیج دی بن جا رہیا زینت، بہت بہت وڈا دھنواد اے۔ سو ساریاں پردھاناں دا، جناب لالا ساجد سندھو SHO صاحب، چودھری سعید اقبال سرگودھیا جی، آؤ بیٹھے دوویں یار کہندے نیڑے ہو کے۔ اج کہندے بنیا آ، اج حاصل پور وچ ماحول اوئے، بیٹھے آ یار سعید اقبال سرگودھیے دے کول کول اوئے، حاصل پور وچ اج بنیا ماحول اوئے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، تسیں مہان او، تسیں کبڈی دی جند جان او، جنہاں دے کر کے کہندے اج کبڈی نوں کہندے ایڈا وڈا مان دتا گیا اے۔ سو بہت وڈا دھنواد اے ساریاں جنے پردھان ساڈے اپڑے ہوئے اے۔ ٹیماں آ جائیے بائی جی گراؤنڈ دے وچ جناب، جلد توں جلد ٹیماں دوویں گراؤنڈ دے وچ آ جائیے۔ ریحان سدھو جی، بہت وڈا دھنواد۔ چودھری بلال ڈھینڈسا جی، کاشف گرایا جی۔ سو ساڈے اس علاقے دا مان، اس علاقے دی جند جان اے۔ سو میچ جیہڑا آپاں سمیں سر شروع کرا دئیے۔ ایہہ وڈے ریکارڈ جیہڑے اج فیر اک وار حاصل پور دی گراؤنڈ وچ لگنے آ۔ اٹھ جھوٹے کہندے دتے جانے اج، کہندے اس گراؤنڈ دے وچ اٹھ 1 ٹو 5 دتے جانے آ۔ سو کہندے اوہ بھاگاں والے کیہڑے کھڈاری اے؟ سو تھوڑی دیر توں بعد اوہ کھڈاری وی جیہڑے اناؤنس ضرور کراں گے۔ جی، چودھری سعید اقبال گرایا دی انٹری ہو گئی اے۔ چودھری کاشف گرایا صاحب پج گئے نیں۔ بھائی بلال حسن ڈھینڈسا صاحب، ماسٹر ریحان سدھو صاحب اور لالا سجاد سندھو امبرسریا، پنجاب پولیس SHO، اوہ وی میرے سٹیج دی زینت نیں۔ بھائی علی گرایا ساڈے نال لائیو نیں اس ویلے، اوہناں دے نال نال بھائی عامر گل، بھائی عبدالرحمن گل، علی رندھاوا، ارباب ڈھلوں، آصف ڈھلوں، بابر سہیل ڈھلوں، عادل گکھڑ، فاروق گکھڑ، چاچا نصیر احمد رندھاوا، عرفان لوہریا، چاچا مبشر حسین گکھڑ اور تنویر پنو، کلیم باجوہ کھچی والا، وحید احمد بھنڈر، حق نواز والا، طاہر باجوہ، عامر پنسوتا، مستنصر دیڑ، سردار نعمان ورک، مانا باجوہ، کھچی والے دی سرزمین توں بھائی قیصر باجوہ، اوہناں دی ساری ٹیم نوں ویلکم، جی آیاں نوں۔ اور بھائی عبداللہ کالو، بھائی عمیر کالو، اس ٹائم گراؤنڈ دے وچ انٹری ہون جا رہی اے۔ چودھری ندیم رامے، لقمان بھلر، سارے آؤن والے پروہنیاں نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ گراؤنڈ آمد دے اپر۔ اور شاہد جج پہلوان چیچہ وطنی دی سرزمین توں، اوہ وی ساڈے گراؤنڈ دی، ساڈے پنڈال دی زینت بن رہے نیں۔ ویلکم، جی آیاں نوں۔ بھائی عبداللہ کالو، چودھری عمیر کالو، ندیم رامے اور لقمان بھلر صاحب۔ جناب عبداللہ کالو جی، بھائی عمیر کالو جی، نال کہندے ندیم رامے صاحب، لقمان بھلر جی، بہت وڈا دھنواد اے سارے جنے وی لقمان بھلر جی، عبداللہ کالو جی، بھائی عمیر کالو جی، بہت بہت وڈا دھنواد۔ ساڈے اج دے پردھان جو کہندے سٹیج دی بن جا رہیا زینت اے۔ سو جنے وی ساڈے پردھان اے، ایہہ جنے وی ساڈے مہان اے۔ بھاولی جٹ ہوناں دا کہندے استاد وی پج گیا، استاد شاہد جج پہلوان اور کالا پستولی۔ او بلے، ویلکم کردے چیچہ وطنی دی سرزمین توں جنے وی مہمان اس ٹائم۔ پپی کوچ، استاد پپی کوچ وی پج گیا۔ ساری جیہڑی چیچہ وطنیوں جنی وی ٹیم پجی اے۔ او آ گیا استاداں دا استاد، استاد غلام عباس بٹ آ گیا گراؤنڈ دے وچ۔ آ گیا، او آ گیا دنیا دا مہان اے۔ آؤ نال کہندے نور نبی رندھاوا، نال کہندے بابا آصف والا، نال کہندے او ٹیم آ گئی گراؤنڈ دے وچ، ماشا۔ او بھالو جٹ آ گیا۔ او بلے بلے بلے، عبیداللہ سنگھیڑا آ گیا۔ او ہارون جٹ آ گیا میاں چنوں والا۔ او کہندے جامی جھنگ والا آ گیا۔ او بلے، فخر رندھاوا، ذوالقرنین ڈوگر، بڑی ٹاپ، استاد کاشی سدھو۔ اس ٹائم انٹری ہو گئی ٹیم دی۔ آؤ رانا چاند، super star, young star raider, ایہہ وی ٹیم دے نال پج گیا۔ اور جنے وی ہلو جناب، چودھری ریحان سدھو جی، کاشف گورایا جی، نال چودھری بلال ڈھینڈسا۔ سو اوہناں ولوں کہندے دوواں بلاریاں لئی بہت وڈے مان پیار روپڑے اے، بہت وڈا دھنواد اے۔ آؤ آ گئی چودھری سعید اقبال سرگودھیا جی، تہاڈی اپنی کلب اے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، ایہہ اوہی کلب آ جتھے تسیں وڈا ریکارڈ لا کے گل بات عین باہرلیاں کنٹریاں وچ وی ایس پروموٹر دی ہوئی اے۔ چودھری سعید اقبال سرگودھیا، ایہناں دے کم وی ایہہ ولے اے، ایہہ ریکارڈ لاؤندے وی آپ اے۔ جی، اور چودھری سجاد رندھاوا صاحب وی ایس ٹائم میرے سٹیج دے اپر۔ لالا سجاد سندھو امبرسریا پنجاب پولیس ولوں 5000۔ چودھری کاشف گورایا، اوہناں ولوں وی 5000۔ اور چودھری سعید اقبال گورایا سرگودھیا، اوہناں ولوں وی 5000۔ اور ایہہ 5000 چودھری نوید گورایا سعودی عرب توں، جیہڑے ساڈے نال لائیو ایس ویلے تک رہے نیں ایہہ سارے، اور چودھری سجاد رندھاوا۔ آہ 5000 روپیہ جناب لالا صاحب سندھو ایس ایچ او صاحب اوہناں ولوں اے۔ آہ 5000 روپیہ کہندے جناب چودھری نوید گورایا جی اوہناں ولوں اے۔ تے آہ کہندے جناب بہت وڈا دھنواد۔ اوہ آ گیا کہندے دنیا دا مہان اے۔ اوہ آ گیا غلام عباس بٹ، چودھری سعید اقبال سرگودھیے دی جند جان اے۔ آہ بھراواں توں ودھ کے پیار اے۔ بابا آصف والا جی، نور نبی رندھاوا جی۔ سو اج کہندے سارے مہان جیہڑے آ، اوہ اپڑے ہوئے کہندے حاصل پور دی کہندے بھاگاں والی پوتر دھرتی دے اتے۔ سو جناب جی، اور چودھری سعید اقبال گورایا سرگودھیا، اوہناں نوں جناب کاشی گورایا جی، اوہناں ولوں کہندے 5000 دے بہت وڈے مان تان اپڑے آ۔ تے عین کہندے بہت وڈا دھنواد۔ ٹیم آ جاوے بائی جی گراؤنڈ دے وچ۔ اللہ وارث کبڈی کلب، جناب ناصر جویل کالو صاحب، نال کہندے جناب چودھری ساحل گل جی، نال کہندے شاہد گل جی، نال کہندے لیاقت بھٹی جی، نال کہندے جناب طیب گل جی، عثمان گل جی۔ اللہ وارث کبڈی کلب جیہڑا اے، اوہ جلدی جلد کھیڈ دے میدان وچ آ جاوے تاکہ آپاں میچ اوہ جلدی توں جلدی شروع کرا دئیے۔ ٹیم آؤ یار، ٹیم۔ ٹیم دی انٹری کراؤ۔ اللہ وارث کبڈی کلب، چودھری شاہد گل، چودھری سجاد گل، بھائی ناصر جاوید کالو اور لیاقت بھٹی صاحب، ٹیم دی انٹری کراؤ۔ اور دوجے پاسوں آؤ گل گروپ آ رہیا کہندے، عوامی ایم پی اے دی انٹری ہون جا رہی گراؤنڈ دے وچ۔ چودھری محمد افضل گل صاحب ایس ٹائم ساڈے پنڈال دی، ساڈے گراؤنڈ دی زینت بن رہے نیں۔ اور بھائی عبداللہ کالو، چودھری ندیم رامے، بھائی عمیر کالو، اوہناں نوں وی گراؤنڈ آمد دے اپر ویلکم۔ بھائی لقمان بھلر صاحب نوں وی گراؤنڈ آمد دے اپر ویلکم۔ چودھری عبداللہ کالو جی، چودھری عمیر کالو جی، چودھری ندیم رامے صاحب، لقمان بھلر جی، بہت بہت وڈا دھنواد۔ چودھری سعید اقبال سرگودھیا، سو اوہناں دے کہندے بھرا غلام عباس بٹ the, آہ دنیا دا کہندے مہان ریڈر اے، آہ دنیا دا کہندے رستم اے، آہ دنیا دا کہندے وڈا مالیا اے۔ اوہ غلام عباس بٹ the کہندے پتراں توں ودھ کے جیہدے نال پیار اے، اوہ ہیرا بٹ، ڈائمنڈ آف کبڈی۔ آؤ آ گئی آ ٹیم کہندے گراؤنڈ دے وچ۔ آؤ کھیڈ دے میدان وچ اک واری تاڑی مار دئیے۔ ہاں، آؤ کہندے منتصر چیمے ورگے کہندے کھڈاری اے، مانی ورگے کہندے کھڈاری، تے عمر کمانڈو جیہڑا اے، سٹ اے تھوڑی جیہی، جلد فٹ ہو کے گراؤنڈ دا شنگار بنے۔ سو رب اگے دعا اے، اج اس منڈے نوں وی کہندے جھوٹا 125 دتا جانا اے۔ بہت بہت وڈا دھنواد اے۔ عین کہندے جناب چودھری عاقب فاروق کالو جی، چودھری وقاص رندھاوا جی۔ سو ایہناں تے اج دے کبڈی کپ دی وڈی ذمہ واری اے، چودھری امر گل جی۔ بہت وڈا دھنواد ایہناں بھراواں دا۔ ٹیم آ جاوے گراؤنڈ دے وچ بھائی، ٹیم جلدی کریو۔ چودھری سجاد رندھاوا صاحب اور چودھری سعید اقبال گورایا صاحب دے نال گوڑھی یاری آ، پیار اے، محبت آ وی ایس ٹائم سٹیج دے اپر موجود آ۔ چودھری سجاد رندھاوا صاحب 162 مراد والے، چودھری کاشف گورایا صاحب، اوہناں دے نال ماسٹر ریحان سدھو جی۔ اور بھائی بلال حسن ڈھینڈسا صاحب، اوہ وی پجے ہوئے آ۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ گراؤنڈ آؤن دے اپر۔ اور دوجی ٹیم، چل آ، ایہہ ماہا دا جی، ایہہ بچہ اپنے حاصل پور دا، جلدی کر جلدی یار، 1 منٹ لا، 1 منٹ لا، 1 منٹ لا یار، توں اپنا کم وکھا یار۔ ہاں جی، ٹیم آئے بائی جی گراؤنڈ دے وچ، اللہ وارث کبڈی کلب جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جاوے۔ سو جلد توں جلد میچ شروع کرا دئیے۔ آہ کبڈی نے کہندے کئی گھراں دے چلھے بالے آ۔ جداں آہ منڈا سٹنٹ کر رہیا، اپنا کوئی نہ کوئی کرتب کر رہیا اے، کیونکہ ایہدے گھر دا وی چلھا بل جاوے، ایہہ کبڈی کر کے اے۔ سو ٹیم جیہڑی اللہ وارث کبڈی کلب جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جاوے۔ اور انٹری ہون جا رہی ہے چوہدری افضل گل، سابق ایم پی اے تحصیل حاصل پور، چوہدری الطاف حسین رندھاوا، اقبال حبیب، جناب ڈاکٹر عثمان فاروق کالو، شرافت علی بھٹی، شہاد سندھو، سجاد ورک، قاسم علی بھلر، عدنان مقصود کالو، ڈاکٹر جہانزیب کالو، ندیم بسرا، اعجاز چیمہ۔ ایس ٹائم ایہہ نون گروپ تے گل گروپ دی انٹری ہون جا رہی گراؤنڈ دے وچ۔ انٹری ہون جا رہی ہے کہ متراں نوں بولن دی لوڑ کوئی نہ، چوہدری سعید اقبال سرگودھیے دے ریکارڈ بولدے۔ مینوں لگدا ایہناں ننکانہ صاحب کبڈی کپ ہویا، کوئی ملک the currency رہ گئی نہ ہووے جیہڑی چوہدری سعید اقبال سرگودھیے نے اپنی جیب وچوں کھڈاریاں تیکر نہ پہنچائی ہووے۔ مینوں آکھیا ہیرے دیاں تناں تے 1 لکھ کر دے۔ میں چوہدری صاحب نوں آکھیا 1 لکھ تے 100 ڈالر بول دئیے۔ کہندے 1 لکھ 100 ڈالر نہیں، 1 لکھ 200 ڈالر بول دے۔ ایہو جیہے مہان پردھان کہندے جی، چوہدری افضل گل، عوامی ایم پی اے تحصیل حاصل پور، چوہدری الطاف رندھاوا، چوہدری اقبال حبیب، ڈاکٹر عثمان فاروق کالو، شرافت علی بھٹی، شہاد سندھو، سجاد ورک، قاسم علی بھلر، عدنان مقصود کالو، ڈاکٹر جہانزیب کالو، چوہدری ندیم بسرا، اعجاز چیمہ صاحب۔ ایس ٹائم گل گروپ دی انٹری ہو گئی گراؤنڈ دے وچ۔ آہ ٹیم آ چکی ہے، دوجی ٹیم دی وی انٹری ہون جا رہی۔ چوہدری شہاد گل، چوہدری سجاد گل، لیاقت بھٹی، ناصر جاوید کالو۔ او آ گیا عاقب فاروق کالو دا بھائی، ڈاکٹر عثمان فاروق کالو۔ اور کالو پریوار دے آ بچے وی اج اپنا کپ ویکھن واسطے پجے آ۔ کہندے ساڈے آئی دے کہندے کالو پریوار دے ببر شیر اے، ڈاکٹر عثمان فاروق کالو صاحب اے، نال کہندے اقبال حسیب رندھاوا صاحب اے، الطاف حسین رندھاوا صاحب اے، نال کہندے شرافت علی بھٹی جی، شاہد سندھو صاحب اے، نال کہندے سجاد ورک صاحب اے، قاسم علی صاحب اے، نال کہندے عدنان مقصود کالو صاحب اے، ڈاکٹر جہانزیب کالو صاحب اے۔ ایہہ ساڈے آئی دے کہندے پردھان اے۔ آؤ حاصل پور دے کہندے ببر شیر اے۔ تو جناب چوہدری عاقب فاروق کالو دے کہندے وڈے ویر اپڑے ہوئے اے۔ جی، اور چوہدری اعجاز چیمہ صاحب ویلکم ہو گیا۔ بھائی وقاص رندھاوے والو، عاقب فاروق کالو والو، نوٹاں دیاں بارشاں اپنے لیڈراں دے اپروں۔ چوہدری الطاف رندھاوا صاحب، چوہدری اقبال حبیب، ڈاکٹر عثمان فاروق کالو، بھائی عاقب فاروق کالو دے بھائی، اور شرافت علی بھٹی، شاہد سندھو، سجاد ورک، قاسم علی بھلر، عدنان مقصود کالو، ڈاکٹر جہانزیب کالو، چوہدری ندیم بسرا اور چوہدری اعجاز چیمہ۔ ایہہ کہندے کالو پریوار دے ببر شیر اے۔ چوہدری رفیق ورک۔ ساڈے اپر اے۔ بہت بہت وڈا دھن واد ایہناں ساریاں بھراواں دا۔ سو جنے وی کہندے جناب چوہدری عاقب فاروق کالو دے کہندے بردر اپڑے اے، سو ساریاں دا بہت بہت وڈا دھن واد اے۔ ٹیم آ جاوے اللہ وارث کبڈی کلب۔ بھائی ناصر جاوید کالو جی ٹیم لے کے جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جائیے۔ اللہ وارث کبڈی کلب جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جاوے۔ اج کہندے ہاؤس آف ٹائر KS tiger kabaddi کلب والیاں نوں اٹھ جھوٹے دتے جانے آ جامی۔ اج اٹھ دتے جانے آ، اٹھ دتے جانے آ۔ پر ٹیم یار لیاؤ، ٹیم جلدی کرو، جلدی۔ ٹیم آ گئی آ گراؤنڈ دے وچ۔ ایہہ کہندے اللہ وارث کبڈی کلب، ناصر جاوید کالو جی۔ آہ ٹیم کہندے آ گئی سب توں موہرے غلام دستگیر۔ آہ گھدے دی کہندے پہلے انٹری کرائی اے۔ اللہ وارث کبڈی کلب والیاں نے۔ نال کہندے جناب شاد گل جی، لیاقت بھٹی جی، طیب گل جی، عثمان گل جی۔ سو کہندے اوہناں دی ٹیم جیہڑی آ گراؤنڈ وچ انٹر ہون جا رہی اے۔ اللہ وارث کبڈی کلب چھونا والا، ناصر جاوید کالو، چودھری شاہد گل، چودھری سجاد گل، آرے لیاقت بھٹی، او ٹیم لے کے آ گئے گراؤنڈ دے وچ۔ آہ ٹیم کہندے آ گئی گراؤنڈ دے وچ۔ آہ آ گیا اسامہ، آہ آ گیا غلام دستگیر کدا، آہ آ گیا کہندے حسنین طیب ملا پوریا، آہ آ گیا کہندے رانا عطا، آ گیا کاشی گل، آ گیا طلحہ گجر، تے آہ کہندے آ گیا منڈا ایہہ چوٹی دا پرویز گجر اے، آ گیا نعیم خان پٹھان، تے آہ آ گیا ازان والا، تے ابرار کھرل، تے طلحہ بائی والا کہندے۔ آہ منڈا طلحہ وی کہندے کل دے میچ وچ آہ سرے دیاں ریڈاں پا کے اک نواں نکور جیہا منڈا کہندے دنیا دے دلاں تے راج کر گیا۔ ایہہ استاد آصف بوبک دا ببر شیر اے، ایہدا پنڈ 122 مراد اے، ایہہ تحصیل چشتیاں دا اے۔ پانی منگایو، پانی یار، پانی دیو۔ اور ایس ویلے انٹری ہو گئی دوناں ٹیماں دی گراؤنڈ دے وچ۔ استاداں دے استاد، استاد غلام عباس بٹ جی اپنی ٹیم لے کے پج گئے آ اور سٹیج سج چکیا مہماناں دے نال۔ کہ 13 دونا 26 آ تے 26 رہن دے۔ غلام عباس بٹ the Chaudhry سعید اقبال سرگودھیے نال لگی آ تے لگی رہن دے۔ ہاؤس آف ٹائر والا مٹھو جٹ مان کردا غلام عباس بٹ ورگے بھراواں تے۔ حاجی بریار جی، ایدھرلے پاسے آپاں آ جائیے۔ حاجی صاحب، ایدھرلے پاسے آپاں آ جائیے۔ میچ جلد توں جلد شروع کرا دئیے۔ آہ ازان والا کہندے منڈا کینیڈا وچ تگڑا کھیڈیا اے۔ ابرار کھرل وی منڈا کہندے کینیڈا دے وچ چوٹی چوٹی دے جپھے لائے آ۔ تے منڈا کہندے ذوالقرنین ڈوگر وی کینیڈا وچ لگاتار 2 سال کھیڈیا اے۔ تے نال کہندے منڈا کہندے ایس سال جھنگیا جھامی وی کہندے کینیڈا وچ کھیڈوگا۔ منڈے جنے وی آ، کسے دا امریکہ، کوئی نیوزی لینڈ، کوئی انگلینڈ وچ کھیڈیا اے۔ جامی جھنگ والا کتھے؟ ایدھر آوے اک واری۔ جامی جھنگ والا، ایدھر آ بھائی، ایدھر۔ ایہہ منڈا جی جامی جھنگ والا، ایہہ استاد غلام عباس بٹ the چیلا اے۔ ایہنوں وی اج جھوٹا 125 دتا جا رہیا اے۔ ایہہ منڈا آؤن والے دور دا ایہہ عبیداللہ راجپوت اے۔ ایہہ کہندے، تاڑی مار دیو اک واری زور دا۔ حفیظ اللہ پہلوان دا پت اے تے غلام عباس بٹ the وی کہندے پتاں توں ودھ کے پیار اپنے چیلے نال۔ کہ ویلی بندے نیں اج دے نیانے بلیے، اسیں بولدے نئیں کھنڈ ہاں پرانے بلیے۔ بلے، ایہہ چیلا اے استاد غلام عباس بٹ the اور ایہہ جامی جھنگ والا ای پجیا جیہنوں اج جھوٹا 125 دتا جا رہیا اے۔ جیہڑے 125 دتے جانے آ، گراؤنڈ وچ آپاں انٹر کر لئیے۔ جناب چودھری عاقب فاروق والا جی، چودھری وقاص رندھاوا جی، جنہاں کول چابیاں آ، آپاں سکوٹر جیہڑے آ، اوہ اک اک کر کے پلیئر اناؤنس کراں گے۔ سو اوہ پلیئر دے جیہڑے پروموٹر سپانسر جنہاں نے سکوٹر دینے سنمان دے وچ، سو آپاں اوہ وی ضرور اناؤنس کراں گے۔ سو اوہ جیہڑے سکوٹر دتے جانے آ، چودھری سعید اقبال سرگودھیا جی بیٹھے ہوئے اپنے یاراں نال، یاری آ لالا ساجد سندھو ایس ایچ او نال پھٹے چ گڈے کل ورگی، سجاد سندھو نال کہندے یاری پھٹے چ گڈے کل ورگی اے۔ جناب لالا سجاد سندھو صاحب ایس ایچ او اس علاقے دا وڈا نام اے۔ چودھری سعید اقبال سرگودھیے نال بھراواں توں ودھ کے پیار اے چودھری امر گل ہوناں دا۔ سو جیہڑے سکوٹر دتے جانے آ، اوہ آپاں گراؤنڈ وچ انٹر ضرور کر لئیے۔ سب توں پہلے آوے جی ایسے علاقے دا سپر سٹار مانی بھٹی آوے جی، مانی بھٹی، چودھری عاقب فاروق کالو، استاد قیصر عمران اوٹھی اور عرفان بالا نوں 125 موٹر سائیکل دتا جا رہیا اے۔ مانی بھٹی آ بئی ایدھر ببر شیرا، مانی بھٹی آوے جی۔ مانی بھٹی آ جاوے پہلے سنمان لئی۔ جناب قیصر عمران اوٹھی صاحب اس علاقے دا کہندے وڈا نام اے۔ سو جنہاں ولوں کہندے جھوٹا دتا جا رہیا اے تے جھوٹا وی اوہ جیہڑے اج کل دے منڈے جھوٹن دا شوق رکھدے آ۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، آپاں وی گراؤنڈ دے وچ آ جائیے، کیونکہ تسیں مہان او، دنیا کبڈی دی جند جان او۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، آپاں ایدھرلے پاسے آ جائیے۔ غلام عباس بٹ the جنہاں نال پیار آ، سردار سیوا سنگھ جی رانا، سٹار آٹو باڈی والے، شہید بھگت سنگھ کبڈی کلب سرہالہ رنوآں والے، جلال پوریے پالے ہوناں نالے بہت زیادہ پیار آ۔ ہاؤس آف ٹائر والے مٹھو جٹ نالے، سو بہت زیادہ پیار آ۔ کہندے استاد غلام عباس بٹ اے، ساڈی دنیا کبڈی دا اک بہت وڈا نام اے۔ سو اوہناں دا جنہاں نال یاری آ، یاری سرے دی لائی آ غلام عباس بٹ نے۔ کہندا یار دی، ایہہ سارے بھرا بنا کے رکھے اے۔ غلام عباس بٹ کہندا سی شیشے وانگوں آں، ساڈے وچ تسیں اپنا آپ وی ویکھ سکدے آ۔ جیہو جیہے اتوں آ، اوہو جیہے اندروں آ۔ پہلا سنمان اے۔ نہیں، نہیں، نہیں۔ جی، مانی بھٹی۔ لو جی، عاقب کالو اور استاد قیصر نے کہیا وی اسیں اپنے لیڈر کولوں چابی دواواں گے۔ چودھری افضل گل صاحب مانی بھٹی نوں جیہڑا اس موٹر سائیکل نال مان سمان کر رہے آ۔ چودھری الطاف رندھاوا صاحب، چودھری افضل گل صاحب، استاد قاسم رانوٹھی، بھائی عرفان بل۔ اور اگلا موٹر سائیکل عمر کمانڈو آوے جی، چودھری عاطف شہزاد نمبردار۔ کتھے زین بھائی، ادھر آ جاؤ ذرا۔ چودھری عاطف شہزاد نمبردار اور حاجی زمان گل والوں 125 موٹر سائیکل دتا جا رہیا اے جی۔ ایہہ جیہڑا موٹر سائیکل آ، ایہہ ایہناں ولوں دتا جا رہیا اے۔ اور ایس ٹائم زین بھائی، اوہناں دے نال عبداللہ بھائی اور مہر ریحان صاحب 63 فتح والے ایہہ موٹر سائیکل دین واسطے پجے، کیونکہ دونے پروموٹر جیہڑے سعودی عرب نیں۔ ایہہ جناب، ایہہ عاطف شہزاد نمبردار جناب، ایہہ حاجی زمان گل جی، ایہہ اوہناں ولوں کہ جھوٹا دتا جا رہیا عمر کمانڈو نوں۔ عمر کمانڈو جلدی فٹ ہو کے گراؤنڈ دا شنگار وی بنے، ساڈی رب اگے دعا اے۔ اور بھائی ارسلان اولکھ، اوہناں دے نال بھائی عمر کمانڈو نال بڑا بچپن دا پیار اے، گوڑھی یاری اے۔ اج آ جھوٹا 125 موٹر سائیکل، ادھر آ کمانڈو۔ تاڑیاں مار دیو جی اک واری زوردار۔ تاڑیاں مار دیو جی زوردار، عمر کمانڈو۔ ایہہ ڈویژن بہاولپور دا سپر سٹار اے۔ ایہہ چودھری عاطف شہزاد نمبردار صاحب، اوہناں دے جیہڑے بھتیجے پہنچے نیں موٹر سائیکل دی چابی دین دے واسطے۔ حسنین چودھری، زین چودھری، زین سرفراز، حسنین سرفراز، چودھری عبداللہ۔ بہت تھنکیا۔ عبید اللہ سگھیڑا آ جاوے۔ اگلا سنمان اے چودھری ولید گرایا یو کے، چودھری امر گل جی۔ عبید اللہ آیا چندریا، ایہہ 53 سدھواں دیاں گلیاں وچ رات واج تھاڑ تھاڑ گونجنی اے جھوٹے دی۔ آ جاؤ استاد غلام عباس بٹ جی۔ عبید اللہ کہندا گروآں نوں نال لے کے ایتھے کھڑاں گے، فیر اسیں ایہہ سنمان جیہڑا اے اوہ ضرور اسیں جیہڑا اے حاصل پور دیاں گراؤنڈاں وچ لواں گے۔ بھائی عامر گل اور ولید گرایا یو کے، استاد غلام عباس بٹ، ایہہ موٹر سائیکل جیہڑا اے جھوٹا آپاں لے آئیے، عبید اللہ سگھیڑا، ٹاپر آ منڈا، سرے دا جافی آ۔ ایہہ KSA house of tyre, کے ایس ٹائیگر کبڈی کلب والیاں نے اج کہندے ریکارڈ لاتا اٹھاں جھوٹیاں دا۔ کہندے چودھری سعید اقبال سرگودھیا جی، ایہہ ریکارڈ لاؤندے وی آپ آ تے توڑدے وی آپ آ۔ سو کہندے عبید اللہ سگھیڑے دا وڈے پدھر تے سنمان کیتا جا رہیا اے۔ ایہہ استاداں دا استاد غلام عباس بٹ، چودھری ولید گھرایاں یو کے۔ تے چودھری عامر گل۔ ایہہ موٹر سائیکل ایہناں پروموٹراں نوں دتا جا رہیا اے۔ چودھری عامر گل ڈولفن فورس اور چودھری ولید گھرایاں یو کے، بھائی فیصل کالوں دے یار ولوں دتا جا رہیا اے موٹر سائیکل۔ چودھری فیصل کالوں دے کہندے یاراں بیلیاں ولوں دتا جا رہیا اے۔ چودھری عامر گل جی، تسیں ایہہ کہندے کھڈاریاں سنمان کیتا اے، وڈا جگرا اے۔ غلام عباس بٹ جی، ذرا کہ سنبھل کے، کیونکہ عبید اللہ مینوں لگدا تیز چلاؤن دا شوقی اے۔ اج کہندے جھوٹا دتا گیا عبید اللہ سگھیڑے نوں۔ غلام عباس بٹ نے جیہڑے مونہوں کیتیاں گلاں، اج پوریاں کیتیاں حاصل پور دے وچ۔ جے کہیا تے کر کے وکھایا۔ جی، جو گلاں استاد غلام عباس بٹ they مونہوں نکلیاں نا، اوہ سعید اقبال سرگودھیے نے پوریاں کر چھڈیاں۔ ہجے پچھے وی 125 باقی اے کجھ۔ اگلا 125 فخر رندھاوا، ذوالقرنین ڈوگر۔ آ بئی نتھیاں والا ڈوگر آوے، ذوالقرنین ڈوگر، بھائی حق نواز بالا اور بھائی وحید بھنڈر، بھائی سلمان بالا دین گے اوہناں دے بردرز۔ ایہہ چودھری وحید بھنڈر اٹلی والے، چودھری وحید بھنڈر اٹلی والے۔ چودھری سعید اقبال گھرایاں صاحب آیو اک واری۔ چودھری وحید بھنڈر، بھائی کاشی گھرایاں صاحب آ جاؤ یار، آ جاؤ، ایدھر آیو اک واری۔ بھائی سلمان بالا، ایہہ حق نواز بالا بھائی، اوہناں دے بردرز، اوہناں دے بردرز، اوہناں ولوں ایہہ جیہڑا موٹر سائیکل اے، بھائی ذوالقرنین ڈوگر، نتھیاں والا ڈوگر۔ ایہہ ڈوگر دے کہندے یار شانہ ڈوگر کینیڈا والے، نال کہندے شان دھالیوال، علی دھالیوال تے گوری بھنگو کینیڈا۔ ایہہ کہندے اوہ وی باہر بیٹھے لائیو دیکھ رہے آ۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، سنکھا جیہا منڈا تے جھوٹے تے سجنا وی بڑا آیا اے۔ ایہہ سنکھا جیہا جاپھی آ کہندے ہاؤس آف ٹائر کے ایس ٹائیگر کبڈی کلب والیاں دا۔ دانش، رات ہون والے میچ تے ڈوگر نے دھن دھن کرائی اے۔ رات والے میچ تے ڈوگر نے دنیا منائی اے۔ ڈوگرا مار لا کک، پا دے گیئر تے مہرلا پیا تھوڑا جیہا تاہ چک دے، پتہ لگے حاصل پور وچوں لبھیا اے۔ او استاداں دا استاد پچھے بہہ گیا۔ لالا سجاد سندھو امبرسریا پنجاب پولیس، چودھری سعید اقبال سرگودھیا، چودھری کاشف گھرایاں، بھائی علی گھرایاں۔ آوے جی فخر رندھاوا۔ ایہہ موٹر سائیکل چودھری نوید گھرایاں ولوں مان سمان کیتا جا رہیا۔ لالا سجاد سندھو، چودھری کاشف گھرایاں صاحب اور چودھری کاشف گھرایاں اور چودھری سعید اقبال گھرایاں صاحب ایہہ موٹر سائیکل جیہڑا دین گے۔ کہ کہندے آ منڈا قہر لگدا، کہ کہندے آ منڈا قہر لگدا، کھا کے مر جو نرنے کالجے۔ جنہاں نوں چودھری سعید اقبال سرگودھیا زہر لگدا، ہاؤ کھا کے مر جو نرنے کالجے۔ فخر رندھاوے والا موٹر سائیکل لیاؤ، فخر رندھاوے والا۔ جی سعید بھائی، جگہ دیو، جگہ۔ فخر رندھاوا آوے جی۔ پچھوں دی، پریوں دی، پرے۔ سدھا کر کے کھڑا کریں یار۔ آؤ آ گیا فخر۔ ایہہ کہندے فخر نوں جیہڑا جھوٹا دتا جا رہیا اے جناب چودھری نوید اقبال گھرایاں جی سعودی عرب والے، اوہناں ولوں کہندے جھوٹا دتا جا رہیا اے۔ سو اوہناں دے بردر چودھری سعید اقبال سرگودھیا جی۔ اور بھائی وحید ٹیپو گھرایاں صاحب وی پج گئے آ نوید گھرایاں دی تھاں تے۔ ایہہ اج موٹر سائیکل مان سمان کر رہے نیں لالا سجاد سندھو، امبرسریا پنجاب پولیس۔ 125 جھوٹا موٹر سائیکل فخر رندھاوا اور چودھری کاشف گھرایاں صاحب ولوں ایہہ جیہڑا موٹر سائیکل اے، ایہہ دتا جا رہیا اے۔ اوہ کہندے گرو بہہ گیا کاشی سندھو کہندے پچھلی سیٹ تے۔ ایہہ کہندے جدوں گرو دا تھاپڑا چیلے دی کن تے ہوندا اے، فیر چیلے دا جیہڑا تھوڑا جیہا جوش ودھ جاندا اے۔ پر اج گرو جی پچھے ای بہہ گئے اے۔ ایہہ جتھوں جتھوں لنگھدے، اک واری تاڑی مار دیو جے کبڈی نوں پیار کردے او میرے پنجابی ویریو۔ بھئی علیم گجر آ جاوے اور ایہہ موٹر سائیکل دتا جائے گا۔ چودھری طارق نائک کینیڈا والے، اوہ وی موجود نیں، پر ایہہ وی چودھری سعید سرگودھیا، بھائی ٹیپو گھرایاں، چودھری کاشف گھرایاں اور لالا سجاد سندھو ولوں ایہہ موٹر سائیکل وی مان سمان کیتا جائے گا۔ آ ببر شیرا علیم گجر۔ علیم، چودھری سعید اقبال سرگودھیا جی کہندے جے ایتکی اٹھ آ تے اسیں من دے موجی، جے آؤندے سال نوں دل کیتا تے اٹھاں نوں دگنا کر کے 16 وی کر دیاں گے۔ ایہہ ریکارڈ ہوندے آ۔ آؤ علیم گجر نوں کہندے، آہ کہندے جھوٹا دتا گیا آ جناب۔ چودھری طاہر گرایا جی کینیڈا والے، اوہناں ولوں چودھری سعید اقبال سرگودھیے دے کہندے یار ولوں کہندے اج دا آہ جھوٹا دتا گیا اے۔ علیم گجر اے، ایہہ کہندے منڈا وی سرے دا ریڈر اے۔ ایہہ نیوزی لینڈ 2 سال کھیڈیا، کھیڈیا کینیڈا دیاں گراؤنڈاں وچ وی۔ دانش بھائی، جیہڑا اگلا موٹر سائیکل اے، ایہہ اے جامی جھنگ والا، اور ایہہ موٹر سائیکل چودھری راشد گرائے والا دتا جا رہیا اے۔ ایہہ حفیظ اللہ پہلوان دا پت آ جاوے۔ اور چودھری سجاد سندھو امبرسریا پنجاب پولیس والے، اور چودھری سعید اقبال گرایا، بھائی کاشی گرایا دے چودھری سعید اقبال سرگودھیا جی، حفیظ اللہ پہلوان آپ وی بہت وڈا مل رہیا کبڈی دا۔ ایہہ کہندے شیر دا پت شیر آ۔ ایہہ کہندے جامی دا لے کے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی کہندے ہور صبر نہیں ہوندا، جامی دے ہتھ وچ چابی جیہڑی اے دھر دینی چاہیدی اے۔ حفیظ اللہ پہلوان جی، لکھ لکھ مبارکاں آ تہانوں، تہاڈے پت نوں اج مان دتا گیا اے۔ حفیظ اللہ پہلوان دے پت دا اج کبڈی نے کہندے مل پایا اے۔ ایہہ کہندے غلام عباس بٹ the شاگرد اے، پہلے باپو دا شاگرد سی تے کہندے غلام عباس بٹ the شاگرد اے۔ ایہہ کہندے جامی جھنگ والا منڈا آہ بہہ گیا باپو کہندے پت دے پچھلی سائیڈ تے۔ ایہہ کہندے حفیظ اللہ پہلوان تے جامی جھنگ والا باپو تے پت دی جوڑی کہندے۔ اور آخری موٹر سائیکل جیہڑا اے، اوہ اے میاں چنوں دی دھرتی، ناں اے ہارون جٹ۔ اور چودھری سجاد سندھو اور چودھری کاشف گرائے والوں ایہہ موٹر سائیکل دتا جا رہیا اے۔ اور چودھری عرفان باجوہ آف امریکہ، چودھری عرفان باجوہ آف امریکہ، وقاص ہارون جٹ۔ وقاص رندھاوا جی، اج تے پتاسیاں وانگوں ای ونڈے آ۔ اج تے کہندے چودھری عاقب فاروق والوں جی، چودھری امر گل جی، اج تے سکوٹر پتاسیاں وانگوں ونڈے گئے حاصل پور دے وچ۔ ایداں کہندے ویاہواں تے پتاسے ونڈے جاندے آ، جداں اج حاصل پوریے چودھری سعید اقبال سرگودھیے دے یاراں نے کہندے جھوٹے ونڈے آ۔ ایہہ کہندے پتاسیاں وانگوں کہندے اج 125 ونڈے گئے آ۔ سو کہندے ہارون جٹ دا سنمان جیہڑا اے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، ایہہ ساڈے جیہڑے چودھری سعید اقبال سرگودھیے دے یار بیلی سارے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، کہ جیہڑے لوڑ پئی تے پچھے ہٹ جانے، ایسے یاراں توں اسیں پر باش آں۔ جیہڑے پیار نوں پیسے دی بھکھ ہووے، ایسے پیار توں مترا اسیں پر باش آں۔ مطلب کڈھ کے جیہڑا چھڈ جاوے، ایسے دوغلے بندیاں توں اسیں پر باش آں۔ ہتھ ملا کے ایتھے ڈس لیندے، ایسے یار مراں توں اسیں پر باش آں۔ ایہہ کہندے ایسے یار مراں توں اسیں پر باش آں۔ چودھری سعید اقبال سرگودھیا جی کہندے، اسیں جو کجھ آں، اسیں ریئل آں۔ ایہہ یار آ، یار جنے وی آ، سارے کہندے یاراں کر کے آ۔ سو سارے یار جنے وی آئے آ، چودھری سعید اقبال سرگودھیا کہندا، ایہہ ہیرے آ میرے لئی، ایہہ دل وچ بٹھائے ہوئے آ، ایہہ دل وچ رکھے ہوئے آ، ایہہ شیشے ورگے یار۔ چودھری سعید اقبال سرگودھیا کہندا، ایہناں وچ میں اپنا آپ وی ویکھ سکدا آں۔ اور استاد غلام عباس بٹ والوں اک وڈا اعلان حاصل پور دے واسطے ہون جا رہیا اے کہ اگلا ننکانہ کپ، ایہہ استاد غلام عباس بٹ جیہڑا ننکانہ کپ کرواؤندے نیں، اوہ ایس سال حاصل پور ہوئے گا اور ہوئے گا وی 156 مراد دے وچ، چودھری عثمان کاہلوں دے پنڈ، بھائی عاقب فاروق کاہلوں دے پنڈ۔ پہلے گل کیتی آ کہ بنیا حاصل پور وچ ماحول بئی، کھڑے آ یار غلام عباس بٹ they کول کول بئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایتھوں دا پیار ویکھ کے، کیونکہ ساری عمر اسیں وی ایتھے کھیلے آں، ایتھوں دی دنیا، ایتھوں دے پروموٹر اینا پیار کردے کبڈی دے نال۔ ایہہ سب کجھ ویکھ کے انشاءاللہ اگلے سال جیہڑا ہوئے گا کپ، ہاؤس آف ٹائیگر KSA kabaddi کلب انشاءاللہ ایتھے کرائے گا، ایسے دھرتی تے ہوئے گا۔ تے اوہدے وچ اک ہور وی گل ہوئے گی بئی انشاءاللہ انڈیا توں وی پلیئر آؤن گے اللہ دے حکم نال۔ بھائی جی، انڈیا دے کھڈاری سدنے کوئی سوکھی گل نہیں۔ دبئی دے برج خلیفہ جیڈا دل چاہیدا اے۔ آہ وڈے دل دے مالک نیں۔ غلام عباس بٹ نے جے اج ایڈا اعلان کیتا نا، اپنے یاراں کر کے کیتا اے۔ تے غلام عباس بٹ جی نے لکی کرالی والے کپ تے گل کیتی سی، جے میرے یار اپڑن گے، سارے ڈالر دین گے۔ تے چودھری سعید اقبال سرگودھیا جی نے کہندے اوتھے ڈالر جیہڑے اے، اوہ پتاسیاں وانگوں ونڈے اے۔ سو میچ جیہڑا اے، آپاں جلد توں جلد شروع کرا دئیے۔ میچ آپاں جلدی نال شروع کرا دئیے۔ لکی کرالی والا جدوں وی ریکارڈ لاؤندا لہندے پنجاب دے وچ، اوہ ریکارڈ چھیتی ٹٹدے نہیں گے۔ کرالی والا لکی جو کہندے ساڈی کھیڈ کبڈی نوں بہت وڈی دین اے۔ پیر یاسین نال کہندے بھراواں توں ودھ کے پیار آ۔ بھاجی لکی کرالی دا بہت بہت وڈا دھنواد اے۔ جی، اور بھائی شیر دھاریوال 207 مراد اور بھائی علی عبداللہ دھاریوال، اوہناں نوں وی گراؤنڈ آمد اپر ویلکم اے۔ اور چودھری سعید اقبال گرایا سرگودھیا، گرایا فیملی دے جیہڑے یار اے، چودھری سعید سرگودھیے دے کزن، بھراواں ورگے یار جیہڑے پجے اے، چودھری وحید گرایا، چودھری عابد حسین گرایا، چودھری احسان گرایا نمبردار، چودھری عقیل گرایا فیصل آباد، چودھری ارسلان بلا، چودھری ولید شاد گرایا، چودھری بلال گرایا، چودھری دانش گرایا، چودھری وحید گرایا، چودھری عمران گرایا، چودھری ارسلان گرایا، چودھری نوید گرایا، چودھری عدنان گرایا، چودھری شبان گرایا اور چودھری زاہد گرایا صاحب۔ 3000 روپیہ ایہہ منڈے دے واسطے چودھری سعید اقبال گرائے سرگودھیے والوں۔ ایہہ کہندے چودھری سعید اقبال سرگودھیا جی، اوہناں ولوں کہندے 3000 روپیہ۔ جنے وی میڈیا والے آ، اوہناں ساریاں نوں چودھری سعید اقبال سرگودھیے اوہناں ولوں کہندے 2-2000 روپیہ دتا گیا اے۔ بہت بہت وڈا دھنواد اے۔ چودھری ریحان سدھو جی، چودھری بلال ڈھینڈسا تے کاشف گرایا جی، ساڈے کہندے یار بیلی کہندے بیٹھے ہوئے آ۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، تہاڈا ریکارڈ جیہڑا اے، اوہ چھیتی نہیں ٹٹنا۔ ایہہ وڈا ریکارڈ آ کہندے چودھری سعید اقبال سرگودھیا جی۔ جی، سارے پیجاں والیاں واسطے چودھری سعید اقبال، آ پرویز حسن کمبوہ، توں وی آ جا ببر شیرا۔ عبدالحق چوہان صاحب واسطے اور پنجابی لہر اور کبڈی دے عشق واسطے تے ویسے ای بڑیاں محبتاں نیں۔ اور ننکانہ صاحب کبڈی کلب دے ایہہ وی پیج پورے اج سارے پیج ای چلاؤن واسطے جنے وی پجے اے، سب نوں حاصل پور دی سرزمین دے اپر ویلکم کردے، جی آیاں نوں کردے آں، ست بسم اللہ کردے آں۔ چودھری امر گل جی، میچ۔ لو جی، ٹاس ہو گئی اے، ٹاس ہو گئی اے۔ اللہ وارث کبڈی کلب نوں پہلی ریڈ پئے گی۔ اللہ وارث کبڈی کلب والے پاسوں پہلی ریڈ جیہڑی پئے گی۔ اور بھائی عبداللہ کالو، بھائی ندیم رامے اور لقمان بھلر صاحب وی میرے سٹیج دی زینت اے۔ چودھری سجاد رندھاوا صاحب، اوہناں نوں وی گراؤنڈ آمد دے اپر ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور چودھری اقبال حبیب گل، ڈاکٹر عثمان فاروق کالو، شرافت علی بھٹی، شاہد سندھو، ایہناں ولوں 50,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے نقد تعاون اے۔ چودھری سجاد ورک صاحب، قاسم علی بھلر صاحب، عدنان مقصود کالو، ڈاکٹر جہانزیب کالو۔ جی، اور بھائی شاہد گل، بھائی سجاد گل دے والد محترم جیہڑے پچھلے دنیں وفات پا گئے، بڑے کبڈی دے نال جڑیا ہویا خاندان اے، محبت کرن والا اے، اوہناں واسطے آپاں دعائے مغفرت کراں گے۔ اس توں بعد آپاں میچ جیہڑا اوہ کنٹینیو کروا دیاں گے۔ سارے دوست اک دفعہ الحمد شریف تے تن دفعہ نا قل شریف پڑھ کے دعا کرو۔ سارے دوست بس دعا کرو، اللہ پاک اوہناں دیاں اگلیاں منزلاں آسان فرمائے اور جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ اور جو وی کلمہ کلام آپاں پڑھیا اے، ایہہ اوہناں دی روح نوں ایصالِ ثواب کرن، اللہ پاک قبول منظور فرمائے۔ آمین جی۔ بڑا پیار محبت کرن والا پریوار اے کبڈی نال۔ ایہہ اوہناں دے پتراں ولوں۔ اور بھائی عبداللہ کالو، چودھری ندیم رامے، اوہناں ولوں ڈھیر سارا پیار جیہڑا اوہ ساڈے واسطے پجیا اے۔ بہت بہت شکریہ۔ بہت بہت وڈا دھنواد اے چودھری عبداللہ کالو جی۔ سو جناب چودھری ندیم صاحب، تہاڈے پیار دا، ستکار دا۔ میچ آپاں پہلی ریڈ جلد توں جلد گراؤنڈ دے وچ پوا دئیے۔ پہلی ریڈ کھیڈ دے میدان وچ، سو آپاں پہلی کبڈی جلد توں جلد پوا دئیے۔ لے بئی، ایہہ مہد اے منڈا حاصل پور دا، ناں پورے پاکستان دے گراؤنڈاں جا کے منڈا روشن کردا۔ آ جا ایدھر آ جا مہد، آ جا، بس آ جا۔ چودھری سعید سرگودھیے ولوں کہ 3000 دتا گیا بھائی عامر گل ولوں وی۔ آ جا، انعام لے آ جا، بس گراؤنڈ دا چکر لا دے، کم مک کے تیرا۔ لے بئی، اللہ وارث کبڈی کلب ولوں پہلی ریڈ پئے گی۔ چودھری سجاد گل، چودھری شاہد گل، چودھری ناصر جاوید کالو، لیاقت بھٹی صاحب ول، ایہناں دے کلب ولوں پہلی ریڈ پئے گی۔ دوجے پاسے استاداں دے استاد، استاد غلام عباس بٹ ٹیم لے کے گراؤنڈ دے وچ پجے۔ اوہناں دے کھڈاری وی تیار اے۔ حاجی زمان گل صاحب لائیو ویکھ رہے، چودھری عاطف شداد نمبردار صاحب جی، میچ شروع ہون لگا اے، لائیو نظارے لین گے۔ پہلی ریڈ جلد توں جلد آپاں پوا دئیے۔ جے کتے عرفان پاشا جی، نوید گھرایا وی ایتھے کتے ہوندا نا، تے گل ہور ٹکانے لگنی سیگی۔ ایہہ کہندے ناصر جاوید کالو صاحب، سو جنہاں ولوں بہت وڈے مان سیوا اپڑیا اے، بہت وڈا دھنواد اے۔ جے کتے چودھری ولید گھرایا جی ہوندے تے گل بات عین اینڈ ہونی اے، پر گھرایا فیملی the کہندے کلا ای چودھری سعید اقبال گھرایا کہندا اج گھاٹے وادھے اسیں پورے کرن نوں بیٹھے آں، کمی کوئی وی رہن نہیں دینے۔ میچ جلد توں جلد شروع کرا دئیے۔ جی، اور بھائی فیصل کالو دے یار ولید گھرائے ولوں وی 125 دتا گیا اے۔ ویلکم کردے آں بھائی فیصل کالو دے جنے وی یار آ اوہناں دا وی۔ جی، پہلی کبڈی میدان دے وچ، منڈے دا ناں اے طلحہ گجر یا رانا عطا۔ ایہہ کون بھائی دوہاں دے وچوں؟ دونے ای تیار آ بالکل بوتیاں دے اپر۔ ریڈ، پہلی ریڈ، ہتھ جوڑ متھا ٹیک کے جدوں پہلی ریڈ پائی ہووے، جپھا پیندا ویکھ تاڑی لوکاں نے وجائی ہووے۔ جدوں پہلا انگ لیان کے انہدیاں دے وچ کھڑدا، دل گبھرو دا کہندے فیر اڑ جڑ جو کردا۔ ایہہ رانا عطا جو پہلی کبڈی کھیڈ دے میدان وچ پا رہیا۔ آہ منڈا حفیظ اللہ بھلوان دا پت اے۔ ایہہ آ کہندے جھامی جھنگ والا، ایہنوں ہنے ہنے کہندے 125 دتا اے۔ پر رانا عطا وی کہندے نواں نکور جیہا منڈا، پنجاب دے کپاں وچ نام چلدا اے۔ ہاں، نمبر رانے عطے دا تے پیندی ریڈ پاشا، علیم گجر دی کبڈی پے گئی اے۔ علیم گجر دی، استاد فاری گجر دا ببر شیر ریڈ پا رہیا۔ ایہدا وی جھوٹے 125 نال مان سمان ہویا۔ ایہہ نمبر جافلینڈ دے حصے۔ بھائی امر گل جی، ایتھوں آپاں بندے تھوڑے تھلے مار جیہڑے کھلوتے نا۔ رش بڑا یار، پورا پاکستان ایتھے کھلو گیا آن کے۔ کیمرہ مین یار، ایدھرلی سائیڈ تے آپاں آ جائیے، اک سائیڈ تے آ جائیے یار، ہتھ جوڑ کے اپیل کردے آں، میچ دا ماحول خراب ہوندا اے۔ جیہڑے وادھو سپیئر بندے آپاں تھوڑا جیہا پچھے ہٹ جائیے۔ ہاں، پیندی ریڈ، ایہہ کہندے طلحہ گجر اے، گجر پریوار دا۔ چودھری جناب سعید اقبال سرگودھیا جی، اک وڈا ریکارڈ لاؤن دا کہندے دم رکھدے آ۔ پنجاب دے کپاں وچ، کینیڈا امریکہ وچ وی کہندے گل شروع کی کہندے کہ 25 لکھ اکو بندے نے کہندے ٹیم تے خرچ کیتا اے۔ ایہہ چودھری سعید اقبال سرگودھیا جی، ایہہ وڈا ریکارڈ کہندے ایہناں دے حصے وچ آیا، ریکارڈ توڑن گے وی آپ ای۔ ہاں، پیندی ریڈ، ایہہ رانا چاند کبڈی پا رہیا۔ طلحہ گجر ایدھر آ، چودھری ناصر جاوید کالو صاحب دے کولوں میرے کھبے ہتھ۔ اس ریڈ تے انعام اے، ایہہ رانا چاند۔ ایہہ چڑھدی ریس دا گبھرو اے، ایہہ بڑا سپیڈ سٹار ریڈر اے، پر کمال the number جوڑ گیا اے بھائی۔ کاشی گرایا صاحب، چودھری کاشف گرایا صاحب، بلال حسن ڈھینڈسا صاحب، ماسٹر ریحان سدھو صاحب، بھائی کاشف گرایا دے یار پجے ہوئے آ۔ چودھری سجاد رندھاوا صاحب وی موجود اے، ویلکم کردے چودھری افضل گل صاحب اور اوہناں دی پوری ٹیم، چودھری اقبال حبیب گل، ڈاکٹر عثمان فاروق کالو۔ کون آ گیا منڈا؟ آہ بھالو جٹ، ایہہ نویں جیہی عمر والا منڈا، ایہہ کینیڈا وچ 2 سال کہندے لگاتار، ایہہ کینیڈا دے کپاں دے کہندے منڈے نے عین سرا لایا اے۔ ایہہ بھالو جٹ غلام عباس بٹ the چیلا کہ مار کدے نہیں کھاندے غلام عباس بٹ they چیلے، تاہیوں تے دانش انصاری منڈے لٹدے وڈے وڈے میلے۔ آہ ریڈ کہندے سامے دی پے گئی اے۔ چل وی سامیا پا کبڈی۔ او نتھیاں والا ڈوگر موہرے ہو گیا ویر کے۔ آ ڈوگر تے ساما، پلے سجے کھبے، وجدیاں دھوڑاں، اکھڑدے پیر۔ نمبر ریڈر دا، نمبر اللہ وارث کبڈی کلب دے حصے۔ اوئے آ گیا میاں چنوں والا، آ ہارون جٹ آ گیا۔ ایہہ وی استاد غلام عباس بٹ the چیلا منڈا۔ ایہہ ایدھرلے پاسوں آ بھر کے بغل۔ ایہہ ابرار کھرلیا کہندے 55 برج والا، ایہہ منڈا وی کینیڈا کھیڈیا چودھری سعید اقبال سرگودھیا جی۔ ایہہ وی کہندے منڈا کینیڈا وچ تگڑا کھیڈیا اے۔ ایہہ ابرار کھرل، ایہہ کہندے کھرل پریوار دا ببر شیر اے۔ ایہہ 55 برج اے، بھائی بابر گجر اے، بھائی زبیر گجر ہوراں دا کہندے چیلا۔ آہ منڈا سرا لا گیا اے۔ پیندی ریڈ، ایہہ کاشی گل پانچا کمالپور والا آ گیا، پاشا چک لا میک۔ ایہہ کاشی گل اے، ایہہ پانچا کمالپور، ایہہ استاد غلام عباس بٹ they پینڈو دی ریڈ آ۔ اودھرلے پاسوں اوہ سنگھیڑا موہرے ہو گیا۔ عبیداللہ سنگھیڑا، بلے بلے کمال، پر نمبر اللہ وارث کبڈی کلب دے حصے۔ نمبر ہو گیا اک واری فیر اللہ وارث کبڈی کلب دے حصے۔ دوجے پاسوں کہندے اللہ وارث کبڈی کلب دا۔ پیندی ریڈ، عبداللہ ڈوگر، ذوالقرنین ڈوگر دا کہندے بھرا کبڈی پا رہیا اے۔ ایہہ کہندے نمبر آؤ کھیڈ دے میدان وچ کہندے ایہہ عبداللہ ڈوگر اپنی ٹیم نوں جوڑدا ہویا کہ بلیے بناں گے جھانجھر تیری، نال نال تیرے ترنا، یا متراں نے کوکا بننا، یا بن جانا سرما، نہیں تے پکے بن جاں گے۔ اسیں گانی دھری دے منکے، اج تینوں ٹکراں گے، سجرے شریک تیرے بن کے۔ آہ پیندی ریڈ، آہ کہندے ذوالقرنین ڈوگر اے، ڈوگر پیار نال کہ کوٹھے تے ڈبیاں نیں، مار کے پچھدا آ ڈوگر تیرے کتھے کتھے وجیاں نیں۔ چل وی اگلی کبڈی، سعید اقبال گورایا جی، ایہہ علیم گجر اے، ایہہ استاد فاری گجر دا ببر شیر اے۔ ایہہ کون موہریوں فیر، او بلے بلے کرا گیا منڈا پٹ چیر کے۔ ایہہ پرویز گجر، پر علیم گجر، او میلہ لٹ گیا۔ ایہدا وی اج جھوٹے نال مان سمان ہویا۔ آ رانا عطا آ گیا فیر، ایہہ منڈا وی نواں نکور اٹھیا، ایہنے دھن دھن کرا چھڈی اے۔ ننکانے کپ تے بڑیاں ٹاپ دیاں ریڈاں پائیاں۔ آ کون؟ فخر رندھاوا، کاشی سندھو دا چیلا موہرے ہو گیا۔ رانا عطا، فخر رندھاوا، پر عطا میلہ لٹ گیا۔ ایہہ عطا کہندے میلہ لٹ گیا، عطا کہندے میلہ بنا گیا۔ ملک نعیم ہوراں دا کہندے چیلا اج میلہ بنا گیا اے۔ آہ پیندی ریڈ، رانا چاند۔ آہ منڈا وی ایس سال پنجاب دے کپاں تے گل بات عین ٹکانے لائی جا رہیا اے کہ کہندے آ منڈا قہر لگدا، کھا کے مر جو نرنے کالجے، جنہاں نوں چودھری سعید اقبال سرگودھیا زہر لگدا۔ ہاں، چودھری سعید اقبال سرگودھیا ایہہ برانڈ آ، دنیا دا مہان پروموٹر آ۔ سو جو کہندے اک وڈا ریکارڈ اے بھائی لکی والے کپ تے کہندے لا گیا اے۔ ہاں، پیندی ریڈ، ایہہ طلحہ گجر کبڈی پا رہیا اے۔ چل وی طلحہ گجر، ایہہ وی استاد نصیر دا شاگرد اے۔ ایہہ پاکستان آرمی دا ریڈر اے، پر موہریوں جامی، ایہہ جھنگ والا فیر ہو گیا موہرے۔ آہ وجدیاں دھوڑاں، آہ اکھڑدے پیر، پر طلحہ گجر، آہ پٹ تے مار کے تھاپی، آہ بلے بلے کرا گیا۔ کہ ریئل آ، میلہ لٹ گیا۔ کہ ریئل آ ٹکر، کوئی چیز نہیں اوہ فیک اے۔ جدوں وجدی ٹکانے، فیر نکلدا کناں وچوں سیک اے۔ ہاں، پیندی ریڈ اے، بھالو جٹ کہندے منڈا کینیڈا وچ تگڑا کھیڈیا۔ آہ منڈا جٹاں دا کہ ڈبیاں، ڈبیاں، ڈبیاں ہتھاں چ کھڈائے جٹ نے، چھالاں ماردے جو اج کل وڈیاں۔ دستگیر گھدے دی اگلی کبڈی پے گئی اے۔ چل وی ببر شیرا، پا کبڈی۔ غلام سرور خان لغاری صاحب، کلیم ورن، بھائی نعیم ورن، ویلکم فورٹ عباس دی سرزمین توں سپیشل پجے آ۔ آ ڈوگر نتھیاں والا فیر ویہر گیا، مورے ہو گیا۔ آ وجدیاں دھولاں، آ اکھڑدے پیر، لک دوالے بانہاں، بلے بلے۔ اے کمال دا جپھا ہووے نہیں۔ ربا میریا، اوئے ڈوگرے، کھچ کھچ۔ آ نتھیاں والا سنکھا جیہا کہندے، ایہہ کہندے منڈا شانے ڈوگر دا بائی آ کہندے، ایہہ کہندے شانے ڈوگر دا بائی آ۔ چودھری عاقب فاروق کالو جی، چودھری وقاص ڈوگر رندھاوا جی۔ ڈوگرے، چودھری سعید اقبال گھرایا سرگودھیا صاحب دے کولے آن کے اپنا انعام لے۔ آ ڈوگرا، چودھری سعید اقبال گھرایا والو، اس جپھے دے وڈے انعام آ۔ اودھرلے پاسوں اذان والے نے ہارون جٹ ڈک چھڈیا کہندے۔ اور ایدھر آ، ایدھر بھائی، اذان والا ایدھر آ۔ اذان ایدھر آیا آ۔ آؤ یامین والے ہونی کہندے مان کردے آ ایہہ منڈے دی کھیڈ اتے۔ جناب چودھری امر گل جی، اج مل مڑ گیا کبڈی دا۔ آہ ساما کہندے کاشی سندھو دا چیلا۔ ایدھر اذان، ایدھر وی لینا اے انعام۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، سو ساڈے اس لہندے پنجاب دے مہان پروموٹر آ۔ آہ پیندی ریڈ، ایہہ سردار عبداللہ ڈوگر کبڈی پا رہیا اے۔ آہ پیندی ریڈ، ایہہ سردار عبداللہ ڈوگر۔ ایہہ کہندے ہاؤس آف ٹائر KS tiger kabaddi کلب لئی کیتا نمبر دا وادھا۔ ایدھر آیا عبداللہ، چودھری سعید اقبال سرگودھیا جی، سو اوہناں ولوں کہندے وڈے مان تان کیتے جا رہے آ۔ چل وی بھائی علی رندھاوا، بھائی ارباب ڈھلوں، آصف ڈھلوں، بابر سیل ڈھلوں، چاچا نصیر رندھاوا، عدیل ککھڑ نالوں۔ اس ٹورنامنٹ دا جیہڑا پہلا انعام آ، اوہ ایہناں بھائیاں ولوں دتا جائے گا۔ اور ایدھرلے پاسوں مختصر چیمہ، ایدھرلے پاسے آ جا چیمہ۔ ایہہ لیاقت پور والا چیمہ۔ ایدھرلے پاسے آ جائیے۔ پنجی چک والا چیمہ۔ ایہہ امن گل دا یار آ۔ اس جپھے تے سرگودھیے والو 5000 روپیہ دتا جائے گا۔ اودھرلے پاسوں علیم گجر دی پیندی ریڈ۔ ایہہ سپیشلی طور تے چودھری سعید اقبال سرگودھیا جی، ایہہ باہروں کہندے ٹکٹ کرا کے آئے آ بئی اسیں کپ سفل کراؤنا اے۔ آؤ کہندے علیم گجر کردا وادھا، کہندے ہاؤس آف ٹائر والے بھاجی مٹھو جٹ دی ٹیم لئی نمبر دا وادھا کیتا، وادھا کیتا چودھری سعید اقبال سرگودھیا دی ٹیم لئی۔ آہ نمبر کہندے ہو گیا۔ علیم گجر، ایدھر آ جا علیم۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، اوہناں کول اپنا کے انعام لے آ جائیے۔ لگ گیا ڈوگر نتھیاں والا۔ چل وی نتھیاں والا ڈوگر فیر مورے ویہر گیا، لگدے زور، پر ویکھنا پینا سماں۔ اے ایدھر آ جا ببر شیرا، چودھری ناصر جاوید کاہلوں دے کولے ریڈر ایدھر آ جاوے۔ چودھری ناصر جاوید کاہلوں، اللہ وارث کبڈی کلب دے ہر ریڈر دے، ہر سٹاپر دے واسطے انعام اے چودھری ناصر جاوید کاہلوں والوں۔ آ پیندی ریڈ رانے چاند دی، چودھری سعید اقبال سرگودھیا جی، سانوں فخر دوستاں تے، ساڈی ہن یار دے چرچے۔ اور راجے کھیلے سونہہ رب دی، چودھری سعید اقبال سرگودھیے ورگے بندے نہیں جاندے پرکھے، ایہہ پرکھن دی لوڑ نہیں۔ پر رانا چاند وی کہندے کمال کر گیا۔ رانا چاند، ایدھرلے پاسے آ جائیے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، سو اوہناں ولوں کہندے ہر ریڈ تے 2-2 ہزار دے وڈے مان تان کیتے جا رہے آ۔ پیندی ریڈ، ایہہ رانا اتا کبڈی پا رہیا بادشاہ۔ رانا اتا تے جامی جھنگ والا ٹکر ویکھن والی اے۔ ایہہ دوویں بڑے ٹاپ تے کھیڈ رہے اس ویلے۔ آ سجے کھبے، آ وجدیاں دھولاں، آ اکھڑدے پیر۔ او تاڑی مار دیو زوردار۔ آ دنیا نچ اٹھی اے۔ آ ریڈ تے لوئیاں گھمیاں نیں۔ آ جا۔ آ جا رانا اتا، ایدھر آ۔ چودھری شاد گل، چودھری شاد گل اور بھائی ناصر جاوید کاہلوں۔ بھائی ناصر جاوید کاہلوں ولوں کہندے ہر ریڈ تے مان تان اللہ وارث کبڈی کلب لئی تے چودھری سعید اقبال سرگودھیا جی کہندے ساڈے ولوں وی 2000 ایڈ کر دئیے۔ آؤ آ گیا کمالی والا، کہندے پولے پولے پب دھردا بھالو جٹ۔ آ جا سرگودھیے کولے، آ جا بھالو جٹ توں وی۔ او واہ ببر شیرا، ایدھرلے پاسوں فیر طلحہ گجر۔ ایہہ پاکستان آرمی نال سنگتاں جڑیاں، ایہہ بڑا ٹاپ the reader اے۔ ایدھرلے پاسوں فیر کون ماریو ڈکو؟ فخر رندھاوا، ایہہ مستنصر چیمہ۔ بھالو نوں کہندے۔ 5000 دتا گیا ریڈ کلیئر کرن دے۔ ایہہ بالو، ایہہ پیار آ چودھری سعید اقبال سرگودھیے دا۔ ایہہ سانبھ کے رکھ لئیے، ایہہ سانبھ کے رکھ لئیے۔ ایہہ چودھری سعید اقبال سرگودھیا جی، ایہہ کم کہندے اج اینڈ کر رہے آ۔ آؤ کہندے کھیڈ دے میدان وچ آؤ آ گیا کہندے منڈا فیر، ایہہ مانی بھٹی اے۔ سو اس علاقے دا کہندے مان آ، چودھری امر گل جی کہندے ساڈے علاقے دی جند جان آ۔ مانی بھٹی، ادھر آ جا۔ چودھری سعید اقبال سرگودھیے ہوراں ولوں۔ سرگودھیے دے کولے آ جا۔ آ گیا فیر دستگیر گھدا۔ چل وی ببر شیرا، پا دے ریڈ۔ چاراں جاپھیاں دی چین۔ ایہہ ادھرلے پاسوں فخر رندھاوا۔ آ ڈھون والی گل، آ ٹکانے دا جپھا۔ بلے، بلے، بلے۔ ایہہ کاشی سندھو دا مان اے۔ او دھن دھن کرا گیا۔ اک ہور لکھ ورگا جپھا لا گیا۔ آ جا ببر شیرا، ادھر آ فخر رندھاوا، ادھر آ جا۔ چودھری سعید اقبال آئے سرگودھی والو، اس جپھے دے وی انعام اے۔ ہر ریڈ، ہر جپھے تے 5-5 ہزار۔ آ سرگودھیے فیر اج نوٹاں دا مینہ پوا چھڈیا۔ اوئے سرگودھیے کاہدے، مینوں لگدا جداں you be L bank he ground وچ کھڑی کر دتی ہووے۔ ایہہ چودھری سعید اقبال سرگودھیے the record آ۔ پہلی ریڈ آ کہندے عبداللہ تے پرویز گجر، کھچ، کھچ، ہائے ربا میریا صدقے۔ اوئے گجر اج آئی دے آئے ہوئے اے۔ گجرا، ادھر آ جا۔ چودھری سعید اقبال سرگودھیا صاحب اوہناں ولوں وی تے اللہ وارث کبڈی کلب والے چودھری ناصر جاوید کالو ہوراں ولوں وی۔ چودھری ناصر جاوید کالو، ہر ریڈ، ہر جپھے دے انعام اے۔ 500-500، 1000-1000 والے نوٹاں دیاں بارشاں۔ پر مستنصر چیمہ، اسامہ، پر چیمہ کولوں نمبر جوڑن چ کامیاب ہو گیا۔ اوئے آ گیا تہاڈے اپنے علاقے دا گبھرو۔ او 125 اج دتا گیا اس منڈے نوں وی۔ چودھری عاطف شہزاد نمبردار لائیو، حاجی زمان گل لائیو سعودی عرب توں۔ ایہہ آ جے مانی بھٹی، ماری شال لا کے زور پٹاں نال، اکھ دی چمک نال کمال ہو گیا اور کمال the number جڑ گیا اک۔ مانی، ادھرلے پاسے آ جائیے۔ مانی، ادھرلے پاسے چودھری سعید اقبال سرگودھی ہوراں ولوں آ کے اپنا نام لے جائیے۔ چودھری ارباب ڈھلوں، بھائی بابر شیر ڈھلوں، بھائی علی رندھاوا، آصف لوریا اور ایہناں بھراواں والوں اس ٹورنامنٹ دا، اس کپ دا پہلا انعام دتا جانا اے۔ چاچا نصیر رندھاوا، چودھری عدیل گکھڑ، فاروق گکھڑ اور ڈھلوں برادراں ولوں ایہہ پہلا انعام دتا جا رہیا اس کپ دا۔ پہلا برادراں کہندے، ڈھلوں برادراں ولوں کہندے پہلا پرائز اے۔ ایہہ آ چک اذان والا۔ او منڈا والیاں دا اج بری تے آیا لگدا اے۔ منڈا والیاں دا اج مینوں لگدا آئی تے آیا ہویا اے۔ ایہہ کہندے یامین والے ہونی مان کردے آ۔ اذان والا، ادھرلے پاسے آ جائیے۔ چودھری ناصر جاوید کالو جی، اللہ وارث کبڈی کلب دے کہندے بگ پروموٹر، اوہناں ولوں وڈے مان تان کیتے جا رہے آ۔ چل وی ببر شیرا، پا ریڈ۔ آ فیر نتھیاں والا ڈوگر میر گیا۔ آ بلے، رات ہون والے ساہیوال والے کپ تے وی اوہ نتھیاں والے ڈوگر نے بلے بلے کرا چھڈی آ۔ اک واری فیر ٹرائی جپھے دی، آ وجدیاں دھوڑاں، آ اکھڑدے پیر۔ او ڈوگر نتھیاں والا فیر او بلے بلے کرا گیا۔ کبڈی، کبڈی، کبڈی۔ او بلے بلے کرا گیا ڈوگرا۔ آ جا ببر شیرا، آ جا ببر شیرا۔ بھائی عامر گل والو اور سعید اقبال گھرایا سرگودھی والو، آ ڈوگر دے جپھے تے سپیشل انعام اے۔ اودھرلے پاسوں رانے چاند دی پیندی ہوئی کبڈی۔ ماسٹر جعفر باجوے دا یار کبڈی پا رہیا اے۔ ٹچ ہو گیا، ڈبل ٹچ دا اشارہ۔ اور شہزاد صاحب اور طارق خان پٹھان اس میچ دے آفیشل۔ اور ادھرلے پاسوں دستگیر گھدے دی فیر پیندی ریڈ۔ آ پیندی ریڈ غلام دستگیر گھدا کہ باز کدی نیویں تھاں تے بہندے نہیں ہوندے، آر پار والے کدی کھہندے نہیں ہوندے۔ منٹ لائی دا آ چکر گھماؤن نوں، منڈا فیر آ تیار کتی پاؤن نوں۔ ادھر آ جا چاند، ایہہ چاند نوں کہندے چودھری سعید اقبال سرگودھیا جی کہندے ہر ریڈ تے 2000 دے مان تان کری جا رہے آ۔ ہاں، پیندی ریڈ، ایہہ عبداللہ ڈوگر کبڈی پا رہیا پاشا۔ جی، اور عمر کمانڈو دا یار ارسلان اولکھ وی پجیا ہویا اے اج اس کپ تے، کیونکہ بائی دا 125 نال مان سمان ہویا اے۔ حاجی زمان گل صاحب کبڈی ویکھ کے، اور چودھری آصف شہزاد نمبردار جی، آ ریڈ کلیئر ہو گئی اے۔ ایہہ عبداللہ ڈوگر اے۔ آہ آ گیا ریڈ پاؤن نوں رانا عطا۔ جناب چودھری نوید گورایا جی سعودی عرب بیٹھے، کہندے اج دا میچ لائیو دیکھ رہے آ۔ چودھری نوید گورایا جی، بہت گھاٹ محسوس ہو رہی اے تہاڈی۔ چودھری طاہر گورایا جی کینیڈا توں لائیو دیکھ رہے۔ چودھری ولید گورایا جی یو کے توں، کہندے گورایا فیملی دے ببر شیر جو باہرلیاں کنٹریاں وچ بیٹھے، کہندے اج دے میچ دی چس لے رہے آ۔ او بائی طاہر باجوہ، بائی نوید گورایا سعودی عرب توں لائیو، اور طاہر گورایا چھوٹا بائی کینیڈا توں لائیو اے۔ پر مانی بھٹی بلے بلے کرا گیا۔ او اک ہور لکھ ورگا نمبر اپنی ٹیم دے حصے جوڑ گیا۔ آ طلحہ گجر فیر آ گیا۔ اکھ لڑ جے تے دل دیندے نیں، لاٹاں دے وچ ڈھل دیندے نیں دیش پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ ایہہ جانی۔ آ سواد آ کبڈی دا۔ آ ٹکانے لا چھڈی گل۔ ایہنے کہندے غصے وچ تھاپی ماری۔ ایدھر آئے ناصر جاوید کالوں، اللہ وارث کبڈی کلب دے کہندے پروموٹر، سو اوہناں ولوں کہندے ہر ریڈ تے مان تان کیتے جا رہے آ۔ بائی عبداللہ کالوں، بائی ندیم رامے، لقمان بھلر صاحب، سپیشل thank you. اور اودھرلے پاسوں کاشی گورایا دے یار بلال حسن ڈھینڈسا، ماسٹر ریحان سدھو صاحب وی پجے ہوئے آ، اس کپ دے نظارے لے رہے آ۔ ویلکم کردے ایدھرلے پاسے بھالو جٹ، او اک ہور جوڑ گیا۔ او دستگیر گھدے دی پیندی ریڈ تے گل دانش انصاری دی۔ آ پیندی ریڈ، ایہہ بابر گجر دا چیلا اے کہ جدوں ریڈاں پاؤندا سی، جاپھی رہندے سی ڈر کے، سانوں لنگھدے ہوندے سی لوک سلاماں کر کے۔ ایہہ بابر گجر دا چیلا، جیہنوں لوک سلاماں کر کے لنگھدے سیگے۔ غلام دستگیر گھدا تے اڑ گیا تے کھڑ گیا۔ ایہہ عبید اللہ سنگھیڑا منڈا، ایہہ آؤ چک کے۔ آ جا سنگھیڑیا، ایدھر آ جا سرگودھیے دے کولے۔ او بلے بلے کرا گیا۔ او میچ برابرو برابر، تاڑی مار دیو یارا زوردار۔ ایہہ اک نمبر دا کہندے فرق اے، اک نمبر جیہدا وی اتے اے، اوہ کہندے اج دا میلہ لٹ جاؤ۔ چودھری امر گل جی، اج مل مڑ گیا چودھری امر گل جی تہاڈیاں محنتاں دا۔ چل وی رانا چاند، کلیئر پوائنٹ کوڈی، برابرو برابر۔ آ برابرو برابر چلدا ہویا میچ تے ایدھرلے پاسوں سامے دی پیندی ہوئی ریڈ۔ میچ کاہدا اج تے بناں چلھیاں توں اگ نکلن ڈئی اے۔ ہاؤس آف ٹائر والا مٹھو جٹ وی باہر بیٹھا، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان، اوہ وی اج باہر بیٹھا کہندے لائیو دیکھ رہیا اے۔ بھا جی مٹھو جٹ، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان، جٹ نے کہندے ریکارڈ جیہڑے لائے آ، اوہ وی نہیں ٹٹدے۔ سب توں ودھ منڈے کینیڈا وچ لجان والا مٹھو جٹ اے۔ تے آ جامی جھنگ والا تے نمبر کہندے سامے دا۔ اور عبداللہ ڈوگر دی پیندی ہوئی ریڈ۔ آ مٹھو جٹ وی جھوٹا پروموٹر اے دانش بھائی، جیہنوں 40 سال ہو گئے بندے باہر لجاندیاں۔ مٹھو جٹ وی لائیو آ کینیڈا توں ساڈے نال۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، KSA tiger kabaddi کلب دے آنر پروموٹر۔ ایہہ عبداللہ ڈوگر اک ہور جوڑ گیا۔ ہاف سماں چلدے ہوئے میچ the, half سمیں دا۔ اور کھچی والے دی سرزمین توں اور ہارون آباد توں بھائی امر گل دے جنے وی یار پجے آ، سب دا ویلکم کردے آں۔ چودھری آتش شہزاد نمبردار، حاجی زمان گل صاحب، ہاف سماں ہو گیا۔ پوائنٹ سن لو، اللہ وارث کبڈی کلب دے پوائنٹ نیں 23 اور KSA tiger kabaddi کلب دے پوائنٹ نیں 23۔ برابرو برابر میچ اے، 23-23 پوائنٹ برابر اے دوناں ٹیماں دے اور ایس ویلے برابری دے میچ چل رہیا اے۔ آؤ پیندی ریڈ کھیڈ دے میدان وچ، ہاف سماں، ہاف سماں چلدے ہوئے میچ the. سو جناب چودھری وقاص رندھاوا جی، چودھری عاقب فاروق کالوں جی، چودھری امر گل جی، بہت وڈا نام اے۔ قیصر عمران اوٹھی صاحب اے، چودھری ولید گورایا یو کے، چودھری وحید بھنڈر اٹلی، حق نواز والا جی، چودھری سلمان والا جی۔ ریفری دونے آ جاؤ۔ چودھری سعید اقبال گورایا سرگودھیے والو، ریفریاں واسطے وی سپیشل انعام اے۔ اور بھائی نوید گورائے والو۔ ایہہ کہندے اج دے کہندے اس کبڈی کپ تے 6-6 ہزار جیہڑا اے آفیشلاں نوں وی کہندے چودھری سعید اقبال سرگودھیے ولوں دتا گیا اے۔ اور چودھری نوید گورائے والو، 1-100 ریال جیہڑا ساڈے واسطے اور 5-5000 روپیہ۔ اور 100 ڈالر ساڈے واسطے چودھری سعید اقبال گرایا سرگودھے والیو، ساڈے دوناں کمنٹیٹراں واسطے وی 100 جیہڑا ڈالر اوہ بھائی دانش انصاری واسطے اور 100 ڈالر جیہڑا اے اوہ میرے واسطے، چودھری سعید اقبال گرایا سرگودھیا۔ ایہہ کینیڈین ڈالر آ، میں پہلے گل کیتی آ، جے کینیڈا وچ جانا تے پہلے حاصل پور وچ آ جاؤ، ایتھوں ای لبھ جاندے آ۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، سو اوہناں ولوں کہندے 100-100 ڈالر کینیڈین نیں۔ بہت وڈے پیار دا بہت بہت وڈا دھن واد اے چودھری سعید اقبال سرگودھیا جی، تہاڈے پیار ستکار دا۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، تہاڈے پیار دا۔ 23-23 پوائنٹ برابر اے۔ اور بھائی وقاص رندھاوا جی، تہاڈا کپ جیہڑا کامیاب ہو گیا اے، برابری تے میچ چل رہیا اے۔ 23-23 نمبر جیہڑے آ دوناں ٹیماں دے برابر اے ہاف توں بعد۔ اور ساڈا بھائی ثاقب شہزاد دبئی توں ساڈے نال لائیو جڑیا ہویا اے اور فراز چودھری ساڈا بھائی لاہور توں لائیو ویکھ رہیا ایس کپ نوں۔ ویلکم کردے چودھری ثاقب وحید، دبئی توں ساڈے نال لائیو جڑے ہوئے۔ اور ایدھرلے پاسے رانا عطا دی پیندی ہوئی ریڈ، جامی جھنگ والے دا لگدا جپھا۔ ایہہ آ دھولا، پر رانا عطا بڑا سپیڈ سٹار ریڈر اے، بلے بلے کرا گیا۔ چل وی ببر شیرا۔ ہاں دیکھ ویرے، تگڑا پوائنٹ جوڑیا دوئے پاسے۔ آہ دیکھ منڈا رجپوتاں دا آ گیا رانا چاند، فتیانے روڈ تے پنڈ پکیواں۔ ایس ٹائم دیکھ بولیا اے تاں آہ لگا ای، آہ لگا ای بالیاں دا پھاٹک۔ اذان بالا ہو گیا۔ صحیح سرگودھیا صاحب جی دیکھیو۔ آہ چاند کتھے ڈک ہوندا دیکھ۔ تگڑا پوائنٹ جوڑدا اے دوئے پاسے۔ حسنین طیب آ گیا ملا پور والا۔ آہندا لوہے جیہے پٹ ہن مار مار تھاپیاں۔ چھاتیاں نہ جان جدوں گجاں وچ ناپیاں۔ لالی پیندی پنڈیاں تے گٹھ گٹھ چاڑھ دی۔ آلیاں چ لتھدی نی ددھ والی کار دی۔ ایہہ اوہ دیکھ، ٹکر ویرے دیکھ ایس ٹائم۔ آ زہریلے جاپھی نی چھیڑ بیٹھا ویر اوئے۔ دیکھ ایس ٹائم تاں ہن رکھیا ہتھ۔ بات گھاٹ پوری اے۔ پوائنٹ کیہدی ہک تے جوڑدا، رب سنا ہن جنوں دوے۔ آ تگڑا پوائنٹ حسنین طیب جوڑدا ہویا۔ آ گیا سردار عبداللہ ڈوگر۔ چودھری ناصر جاوید کالو صاحب کولوں اور چودھری شاد گیل والوں ہر ریڈ، ہر جپھے دے انعام اے اللہ وارث کبڈی کلب دے کھڈاریاں دے واسطے۔ ایدھرلے پاسوں فیر عبداللہ ڈوگر فیر کبڈی دے تیار اے۔ اے بلے بلے بلے، پر موہرے گجراں دے منڈے نے ٹرائی کیتی سی، پر نمبر فیر ڈوگر جوڑ گیا۔ او طلحہ گجر فیر آ گیا کبڈی تے۔ ہاں، طلحہ گجر آ گیا، دیکھ ایس ٹائم۔ طلحہ گجر، ہرا پا تے چٹا چویا، ضد ویا کے چھڈی، فوجی گجر پہلوان دا پت دیکھ ایس ٹائم۔ چک لیا ہوا دے وچ، دیکھ بھار تولدا منڈے نے، رکھ لیا تھلے، لانا ذرا زور دیکھ۔ جاپھی چیڑھی ہڈی دا ہویا موہرے، دیکھ ایس ٹائم لین دے کول چلدا ہویا مقابلہ۔ رب سنا ہن جنوں دوے، دیکھ بیت گیا سماں اور پوائنٹ ایس ٹائم۔ ہاں، تگڑا پوائنٹ ہویا جی ایس ٹائم۔ فخر رندھاوا۔ فخر رندھاوا جوڑ گیا۔ اور اگلا ننکانہ کپ کہندے استاد نے عاقب کاہلوں دے پنڈ اناؤنس کر چھڈیا۔ ایہہ وڈا کبڈی کپ ایس سال دے وچ چودھری عاقب فاروق کاہلوں دے پنڈ ہون جا رہیا اے۔ ایدھرلے پاسوں مانی بھٹی دی آ پیندی ریڈ آ، کمال دا اک ہور جڑ گیا۔ ایہہ منڈا وی استاد غلام عباس بٹ the چیلا اے۔ ایہدا پنڈ 208 مراد اے۔ او بلے، عرفان بل مان کردا منڈے دی کھیڈ تے۔ اور سہی سرگودھی والا، ہر ریڈ تے انعام اے، ہر ریڈ تے۔ اچیچے طور تے شکریہ جی جناب چودھری سعید سرگودھیا صاحب جی، میرے واسطے 5000 ستکار بھیجیا۔ علیم گجر آ گیا، 172 شجبال والا گجر۔ ایس ٹائم دیکھ شیر بنیا ہویا جوہ دے وچ۔ کیہڑا منڈا لیندا پنگا، کیہڑا موہرے ہوندا، کیہڑا اس وقت دریا نوں ٹھل پاؤندا۔ علیم گجر، نعیم خان پٹھان ہویا دیکھ موہرے۔ ہاں، ریفری دی وسل، پوائنٹ ایس ٹائم علیم گجر تگڑے پوائنٹ the کردا اے وادھا۔ دوئے پاسے دیکھ تیار بر تیار اسامہ جٹ میدان وچ، استاد کاشی سندھو صاحب، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دے کوچ۔ ایس ٹائم دیکھ چس ماردا اے کبڈی دا رانا غلام حیدر، ورلڈ ریکارڈ ہولڈر، اوہدا پیر بھائی۔ ایس ٹائم دیکھ بولیا اے دھاوا، کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں، توں بانہاں انج کھلاردا ایں جٹا، آ جیویں پنکھ کھلارے موراں نیں۔ استاد کاشی سندھو اوہناں دا شاگرد پا جی۔ اور گل گروپ دے جنے وی سربراہان ایس ٹائم میرے سٹیج دی نے تاں سب the thank you. Special طور تے چودھری افضل گل صاحب، چودھری الطاف رندھاوا صاحب، چودھری اقبال حبیب گل، ڈاکٹر عثمان فاروق کارو، شرافت علی بھٹی، شاہد سندھو، چودھری سجاد ورک، چودھری قاسم علی بھلر، عدنان مقصود کارو، ڈاکٹر جہانزیب کارو، ندیم بسرا، اعجاز چیمہ صاحب۔ بالو جٹ، ایدھر آ ببر شیرا۔ بالو ایدھر آ۔ چودھری سعید اقبال سرگودھیا جی اوہناں ولوں۔ پر آیا منڈا جامی جھنگ والا، حفیظ اللہ پہلوان دا پوتیا اے۔ آہ کھیڈ دے میدان وچ لگ گیا جپھا تے دھاوی گیا ڈکیا۔ پیار نال، پیار نال، پیار نال۔ بالو ایدھر آ جا۔ 5000 روپیہ چودھری سعید اقبال سرگودھیا ولوں۔ بالو جٹ دی ہر ریڈ سرگودھیے ولوں 5000 دی اے۔ ایدھر آ جا جامی، ایدھر۔ جامی ایدھر آ۔ جامی ایدھرلے پاسے آ جائیے۔ 10,000 دی ہر ریڈ، 10-10 ہزار دی آ۔ بالو جٹ جنیاں کبڈیاں پاویں۔ جامی ایدھر آ جا۔ جامی ایدھرلے پاسے آ جائیے آپاں۔ ایدھرلے پاسے آ جائیے۔ سو ایدھرلے پاسے فیر کہندے لگدا اے جپھا۔ ایہہ کہندے نمبر جیہڑا اے سو رانے چاند نوں دتا گیا اے۔ House of tyre کے ایس ٹائیگر کبڈی کلب، بھا جی مٹھو جٹ کینیڈا والے، چودھری سعید اقبال سرگودھیا، چودھری نوید گرایا، چودھری ولید گرایا یو کے والے۔ سو اوہناں دے کلب دا۔ آہ پیندی ریڈ، آہ موہرے کہندے فخر رندھاوا، کہندے کاشی سندھو دا چیلا، لٹو گا میلہ کہ نہیں، پر نمبر کہندے کھیڈ دے میدان وچ۔ اور امر گل دے گوڑھے یار کلیم باجوہ کھچی والے توں، اوہناں دے نال طاہر باجوہ، عامر پنسوتا، مستنصر دیڑ، سردار نعمان ورک، مانا باجوہ، طلحہ چودھری 130 والا اور ولید پردیشا، ساری سنگت دا ویلکم ہو گیا۔ بائی عبداللہ کالو، بائی عمیر کالو، لقمان بھلر، چودھری ندیم رامے، ویلکم کردے آں جی آیاں نوں کردے آں۔ اور چودھری کاشف گرائے دے یار بلال حسن ڈھینڈسا صاحب، ماسٹر ریحان سدھو جی، اوہ وی لائیو اج اس کپ دے نظارے لے رہے نیں۔ اور اودھرلے پاسوں کبڈی اسامہ دی پیندی ریڈ۔ اور ریڈ کہندے کاشی گل دی اے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، تہاڈے یار چودھری عاقب فاروق کالو، چودھری وقاص رندھاوا جی تے چودھری امر گل جی، اج اکٹھ وڈا لگ گیا۔ کاشی ایدھرلے پاسے آ جائیے۔ ایہہ غلام عباس بٹ the چیلا وی اے تے پنڈ وی کہندے کمال پور استاد غلام عباس بٹ they کول ای رہندا اے۔ آہ پیندی ریڈ، آہ بالو جٹ آ گیا کبڈی پاؤن نوں۔ او بالو جٹ دی ریڈاں دے سہی سرگودھیے والو، آہ نوٹاں دیاں بارشاں ہو گئیاں۔ آہ اک ہور نمبر کلیئر کر لیا۔ ایہہ استاد غلام عباس بٹ the چیلا اے، جیہنوں کینیڈا دے وچ سرداراں نے کہندے بڑا پیار کیتا اے، بڑی کھیڈ نوں پیار کیتا اے ایہدی نوں۔ ایہدی کھیڈ ودھیا اے، ایہدا ٹچ ودھیا اے، ایہدا فٹ ورک بہت ودھیا اے۔ ایدھرلے پاسوں رانا آیا تاں فیر آ گیا۔ ایہہ چودھری سعید اقبال سرگودھیا کہندا جنے کھڈاری کھیڈ رہے ہاؤس آف ٹائر کے ایس ٹائیگر کبڈی کلب ولوں، ایہہ سارے کھڈاری ریڈر جنے وی اے، اج ادھے لکھ دے نیڑے تیڑے گھر نوں کھڑن گے، کیونکہ چودھری سعید اقبال سرگودھیا، میں پہلے گل کیتی اے کہ متراں نوں بولن دی لوڑ کوئی نہ۔ ساڈے بلیے ریکارڈ بولدے۔ اور ڈاکٹر عبداللہ طارق صاحب اپنا چھوٹا ویر اوہ وی پجیا اے۔ اور حنان چودھری فورٹ آباد دی سرزمین توں۔ او مانی بھٹی دی پیندی ریڈ تے اک ہور نمبر کلیئر کر لیا ہاؤس آف ٹائر کے ایس ٹائیگر کبڈی کلب دے واسطے۔ آ جا مانی بھٹی، آ جا۔ غلام سرور لغاری صاحب، بھائی کلیم ورن، نعیم ورن صاحب ویلکم۔ اور ایدھرلے پاسوں اسداللہ جھکھڑ، ساڈا بھائی اسداللہ جھکھڑ ڈاہرا والے دی سرزمین توں، اوہناں دے نال جنے وی یار دوست پجے، سب دا ویلکم کردے کروڑ آمد دے اپر۔ ایدھرلے پاسوں فیر مستنصر چیمہ، حاجی زمان گل صاحب ویکھ کے، چودھری عاطف شہزاد نمبردار صاحب کبڈی ویکھ کے۔ آہ طلحہ گجر اے، پر چیمے نے ٹرائی کیتی سی، پر نمبر فیر فوجی منیر گجر دا کہندے پت کہندے لکھاں چ اک دا کر گیا وادھا۔ آہ کہندے عین انگل کھڑی آ منڈے دی۔ آہ چلیا کہندے ہاؤس آف ٹائر کے ایس ٹائیگر کبڈی کلب والیاں دا کہندے ریڈر۔ ایہہ کہندے علیم گجر کبڈی پا رہیا۔ طلحہ ایدھرلے پاسے آ جائیے، طلحہ ایدھر آ جائیے جناب۔ ناصر جاوید کالو جی اوہناں ولوں آ کے اپنا نام لے جائیے۔ چل بئی، ایہہ علیم گجر اے، پر کمال دا لگدا جپھا۔ ایدھر آ جا جاپھی وی، ایدھر آ جے۔ چودھری ناصر جاوید کالو والو، ہر ریڈ، ہر جپھے دے انعام اے۔ چودھری شہاد گل والو، چودھری ناصر جاوید کالو والو، ہر جپھے، ہر ریڈ تے انعام اے۔ اور اودھرلے پاسوں فیر کبڈی کہندے رانے عطا دی پیندی ہوئی ریڈ اے۔ اور ریڈ کہندے پاؤن نوں رانا عطا کہندے حاصل پور دے وچ کہندے کبڈی پا رہیا اے۔ ہاؤس آف ٹائر والا مٹھو جٹ، اوہناں دے چار کھڑے آ، چودھری سعید اقبال سرگودھیے ہوراں دے کہندے چار کھڑے منے پرمنے آ۔ ہاؤس آف ٹائر بھاجی مٹھو جٹ انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان۔ میں پہلے گل کیتی آ، سب توں ودھ منڈے کینیڈا وچ لجان the record اوہناں دے کول آ تے جدوں توڑن گے، آپ ای توڑن گے، کیونکہ مٹھو جٹ ہوراں دے مان آ استاد غلام عباس بٹ نوں۔ تے نمبر کہندے اللہ وارث کبڈی کلب دا۔ تے ایدھر آ جائیے ناصر جاوید کہلور ولوں۔ اور 34-35 دا چلدا مقابلہ۔ او بلے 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 بلے، کمال کر گیا ایہہ اے۔ ڈاکٹر عبداللہ بھرا ساڈا، ایدھرلے پاسے آ جی، آپاں سٹیج والے پاسے کمنٹری باکس دے وچ۔ عرفان پاشے دا کہندے ویر اے، سو اوہدا وی 5000 دے نال کہندے سنمان اے۔ چودھری سعید اقبال سرگودھیا جی اوہناں ولوں کہندے کیتا جانا اے۔ ایہہ پہلی واری کہندے کبڈی نال پیار کرن لئی گراؤنڈ دے وچ اپڑیا اے۔ سو ایہنوں وی کہندے 5000 دتا جانا اے کہندے جناب۔ سو عرفان پاشے دے کہندے بھرا نوں۔ آہ پیندی ریڈ، آہ عبداللہ ڈوگر کبڈی پا رہیا اے۔ ایہہ ٹرائی جپھے دی، او پر بلے بلے کرا گیا ڈوگراں دا پتر۔ اک ہور لکھ ورگا نمبر اپنی ٹیم دے۔ عبداللہ ڈوگر، ایدھرلے پاسوں فیر پیندی ریڈ سامے دی، پر ذوالقرنین ڈوگر، آہ نتھیاں والا ڈوگر، استاد غلام عباس بٹ the چیلا، اس ویلے دا سپر سٹار۔ اوئے اج جھوٹے نال مان سمان ہویا۔ ایہہ آ کمال۔ آہ نمبر کہندے کاشی گل دا ہو گیا، غلام عباس بٹ they چیلے دا آیا اے۔ ایہہ چودھری سعید اقبال سرگودھیا جی، چودھری سعید اقبال سرگودھیا جی، ٹیماں فیصل آباد توں چوٹی دیاں بن کے آئیاں تے چینل والے وی کہندے بڑے چاء نال اج لائیو چودھری سعید اقبال سرگودھیا دا کپ چلاؤن آئے آ۔ بڑے مان نال آکھدے بئی اسیں چودھری سعید اقبال سرگودھیا دے کپ تے چلے آں۔ آہ پیندی ریڈ، آہ کہندے موہرے ہو گیا اذان والا۔ آہ منڈا کمال کر گیا اذان والا۔ میچ برابر، برابر۔ آہ برابری تے میچ چلی جاندا اے، پر ایدھرلے پاسوں ہن کون پاؤ ریڈ؟ ایہہ اذان والا ایدھر آ، ناصر جاوید کہلور، بھائی شاد گل دے کول آ جا۔ ایہہ طلحہ گجر دی پیندی ریڈ۔ ایہہ پاکستان آرمی والا گجر، فوریو فخر رندھاوا، کاشی سندھو دا مان۔ ایہہ آ ہندے نیڑے۔ ایہہ طلحہ گجر اے، او بھالو جٹ آ گیا۔ جے کبڈی برابر ہوئی اے۔ ایہہ گجر تے اج بھالو جٹ ہندیاں توں ٹر پیا۔ گجر تے کہندے اج مدھدا ای تریا آؤندا جاپھیاں نوں۔ ایہہ کہندے فوجی منیر گجر دا پوتیا طلحہ گجر اے۔ آہ بھالو جٹ دی ریڈ پے گئی اے۔ بھالو جٹ، ایہہ کہندے عربی گھوڑا اے۔ جیہڑے گھوڑے کہندے میلے تے نچدے ہونے، اوہ جنگ تے نئیں جاندے۔ گٹ پھڑنا نئیں سوکھا پلیئر بندے دا، کم گھوڑیاں تے اسلحہ دلیر بندے دا۔ ہاں، گٹ پھڑنا نئیں سوکھا پلیئر بندے دا۔ چل بئی، اور بھالو جٹ دی ہر ریڈ تے سرگودھیے والوں وڈے انعام اے۔ ایدھرلے پاسوں کون؟ ایہہ عبیداللہ سنگھیڑا، ایہہ وی بڑا وڈ کھانا جاپھی اے۔ آہ بلے بلے کرا گیا سنگھیڑا، آہ چکے جام کر گیا۔ او جیپاں مڑیاں کچہریوں خالی۔ ایہہ سجناں نوں قید بول پئی، ایدھر آیا۔ 5000 دا جپھا سرگودھیے والوں، 5000 دا جپھا۔ آ ببر شیرا، ایہہ عبیداللہ سنگھیڑا، ایہدا وی اج ون ٹو فائیو نال سنمان ہویا۔ ایدھرلے پاسوں رانا چاند، بڑا سپیڈ سٹار ریڈر اے۔ ایہہ آہ کمال کر گیا ایہہ رانا چاند، آہ اک ہور نمبر جوڑ گیا۔ بڑا تگڑا میچ چلدا ہویا، برابری برابری والا میچ۔ کدی اودھرلے پاسوں نمبر ودھ جاندا، کدی اودھرلے پاسوں، او کدی برابر۔ آہ ویکھنا پینا۔ چودھری امر گل جی، چودھری وقاص رندھاوا جی، ہاں مل مڑ گیا چودھری عاقب فاروق والوں جی، تہاڈیاں محنتاں دا مل مڑ گیا۔ قیصر پہلوان اوٹھی جی، تہاڈیاں محنتاں دا کہندے عرفان بل جی، اج مل مڑ گیا کہندے گراؤنڈ دے وچ۔ ایہہ کہندے دانش انصاری۔ او گل 8125 تے نئیں مکی۔ چودھری سعید اقبال سرگودھیے ولوں اعلان کہ اگلا جیہڑا وی کپ ہوئے گا، 5125 فیر دتے جان گے، جیہدے وچ مستنصر چیمے دا وی 125 ہوئے گا۔ چودھری سعید اقبال سرگودھیے دا وس نئیں چلدا، ایہہ تے شو روم ای کھڑا کر دین گراؤنڈاں دے وچ لیا کے۔ ایہہ موٹر سائیکلاں دی ایجنسی اے بئی۔ چھ 125 موٹر سائیکل، چھ 125 دتے جان گے اور مستنصر چیمے دا وی 125 موٹر سائیکل نال سمان کیتا جائے گا۔ ایہہ کہندے اک مان سمان ہوئے گا۔ ایہہ کہندے اک پکا کر دیو مستنصر چیمے دا، کہندے اک 125۔ چودھری سعید اقبال سرگودھیا کہندا اگلے کپ تے ساڈے ولوں کیتا جانا اے۔ چودھری نوید گرایا تے نال کہندے چودھری ولید گرایا یو کے والے، باہر بیٹھے میچ لائیو دیکھ رہے، چودھری طاہر گرایا کینیڈا والے، بہت وڈا دھنواد۔ تے پیندی ریڈ، ایہہ عبداللہ ڈوگر کبڈی پا رہیا۔ اور اگلا جیہڑا وی cup house of tyre KSA tiger kabaddi کلب کرائے گی، سعید مہر سابقہ لیجنڈ کبڈی پلیئر اور عظیم چیمو، 1-1 لکھ روپیہ مان سمان ہوئے گا ایہناں دوناں کھڈاریاں دا۔ چودھری سعید اقبال سرگودھیے دی پوری ٹیم ولوں 1-1 لکھ ایہناں دوواں لیجنڈ پلیئراں دا مان سمان ہوئے گا اگلے کپ دے اپر۔ چودھری سعید مہر اور عظیم چیمو، 186 مراد والے جیہڑے سابقہ کھڈاری اے۔ کاشی گل کہندے ویہر کے پٹاں تے تھاپیاں مار گیا اے۔ کاشی گل، ایدھرلے پاسے آ جائیے، ناصر جاوید کالو جی، اللہ وارث کبڈی کلب دے پروموٹر، اوہناں ولوں کہندے وڈے مان تان کیتے جا رہے آ۔ آہ پیندی ریڈ، آہ کہندے فیر ایہہ مانی بھٹی اے۔ او بلے، چودھری عاقب فاروق کالو جی، مبارکاں کپ دیاں، ٹاپ the cup ہو گیا۔ استاد قیصر عمران اوٹھی جی، چودھری عرفان بل اور بھائی وقاص رندھاوے، تینوں مبارکاں۔ تیرے پنڈ والا کپ برابرو برابری تے چلدا ہویا۔ اک واری فیر طلحہ گجر دی پیندی ریڈ۔ چودھری عاقب فاروق کالو ولوں وی ساڈے واسطے ڈھیر سارا پیار محبت۔ چودھری عثمان فاروق کالو، عاقب فاروق کالو دا بھائی، جیہڑے ساڈے سٹیج دی زینت اے، افضل گل نال پیار اے اپنے لیڈر دے نال، اور تھوڑی جیہی سٹ محسوس کیتی اے۔ او جامی نے تھوڑی جیہی سٹ محسوس کیتی اے۔ رب سارے کھڈاریاں نوں سٹ پیڑ توں بچاوے۔ رب سوہنا کدی تتی ہوا نہ لگن دیوے ایہناں کھڈاریاں نوں۔ ایہہ دعا اے کہ جامی ٹھیک ہووے، کوئی زیادی سٹ نہ ہووے۔ سو کھڈاری جیہڑے اے، ایہہ ماواں دے چن تارے اے۔ سو ماواں دے کہندے ہیرے پت جداں آئے آ گھروں، اوداں ای گھر نوں ہسدے وسدے جان۔ بے شک، کیونکہ کھڈاری قوم دا سرمایہ ہوندے نیں۔ اور ایہہ ننگے پنڈے دی کمائی جیہڑی اے نا دانش انصاری، ایہہ بڑی اوکھی اے، کیونکہ رات وی میچ کھیڈیا اے، ساری دیہاڑی فیر سفر کیتا اے، اج رات فیر میچ اے، رات ساری فیر سفر چ لنگھ جانی اے، کیونکہ اوکھا ہو جاندا اے۔ پر ایہہ اپنے پیار کرن والیاں کر کے اور ایہناں پروموٹراں کر کے کھڈاری اپنی جان ماری جاندے اے اور میچ بڑا تگڑا چلدا اے گراؤنڈ دے وچ۔ جامی جھنگ والے نے تھوڑی جیہی سٹ محسوس کیتی اے، کوئی کھچاؤ محسوس ہویا اے۔ رب سلامت رکھے۔ حسن سعید گرایا تے احمد سعید گرایا جی، چودھری سعید اقبال سرگودھیے دے کہندے ہیرے لائیو دیکھ رہے اے، ڈائمنڈ جیہڑے اے، سونے ورگے پت جیہڑے لائیو دیکھ رہے چودھری سعید اقبال سرگودھیے دے۔ سو دیکھو، جے باپو نوں پیار اے کبڈی نال، تے پت وی کہندے لائیو جڑے ہوئے اے، کیونکہ اوہناں نوں ایہہ لائیو دے وچ باپو وی ویکھ جانا اے وی باپو جی کنی سیوا کر رہے آ کبڈی دی۔ ایہہ بہت مان والی گل اے۔ چودھری سعید اقبال سرگودھیے نوں رب نے ہیرے ورگے پت بخشے اے۔ چاچا بشر گکھڑ، کاشی گرائے دا یار، لالے سجاد سنجو دا یار، اوہ وی سٹیج دے اپر موجود اے، اوہناں دا وی سپیشل thank you. اور چودھری عاطف شہزاد نمبردار صاحب، حاجی زمان گل صاحب، چودھری ولید گرایا صاحب اور وحید بھنڈر اٹلی والے، حق نواز والا صاحب، بہت بہت thank you. آ جھوٹے ونڈے اج کھڈاریاں دے وچ، اج 125 موٹر سائیکل مان سمان کیتے گئے اے اور جامی جھنگ والے نے تھوڑی سٹ محسوس کیتی اے۔ ایہہ ارباب ڈھلوں ساڈا بائی، بابر سہیل ڈھلوں، علی رندھاوا اور بائی آصف لہوریا، ایہناں سارے بھراواں ولوں ایس ٹورنامنٹ دا جیہڑا فرسٹ پرائز اے، اوہ دتا جا رہیا اے۔ اور ایس کپ the first price Dhillon برادرز ولوں، لہوریا برادرز ولوں اور چاچا نصیر رندھاوا صاحب ولوں دتا جا رہیا اے۔ اور جنے وی یار پجے، بھائی عبداللہ کاہلوں صاحب، بہت بہت شکریہ۔ چودھری ندیم رامے صاحب اور چودھری احباب۔ اور بھائی ارباب ڈھلوں، ساڈے واسطے بہت سارا پیار، اوہناں ولوں محبت، میرے واسطے اور بھائی دانش انصاری واسطے۔ اور ارباب ڈھلوں جی، اوہناں ولوں بہت وڈے مان تان آئے اے۔ بہت وڈا دھنواد اے ڈھلوں پریوار تے ببر شیر دا اے۔ اور چودھری کاشف گرائے دے یار کہندے بلال حسن ڈھینڈسا اور ماسٹر ریحان سدھو پورے آنند لے رہے میچ دے۔ اور لالہ سجاد سندھو امبرسریا پنجاب پولیس والے اور شاہد جج کہندے جج پہلوان وی پجیا اے۔ ویلکم کردے اوہناں دی پوری ٹیم نوں۔ اج بھاولی جٹ دا استاد وی ایس میچ نوں ویکھن واسطے سپیشل طور تے، اچیچے طور تے پجے اے، اوہناں دا وی ویلکم کردے۔ اور تھوڑی جیہی سٹ محسوس کیتی اے، ایس کر کے میچ جیہڑا رکیا ہویا۔ اور ریڈ پین جا رہی اے ایس ویلے فیر میدان دے وچ۔ چلو جی چلو، کوڈی پاؤ جی، بھالو جٹ آ، بھالو جٹ آ بوٹیاں تے۔ 2 منٹ دی کھیڈ باقی اے۔ پاؤ جی کبڈی پاؤ۔ کبڈی پاؤن دے واسطے بالکل تیار بر تیار۔ ایہہ کہندے کرو کبڈی۔ رانا چاند۔ بھائی جی، ماحول ٹھنڈا نہ ہون دئیے، تندور جیہڑے تپدے چنگے لگدے اے۔ ہاں، پیندی ریڈ اے، رانا چاند، رانے پریوار دا ببر شیر اے۔ ہاں، ودھ کے کبڈی پا رہیا اے۔ کبڈی پے رہی اے کھیڈ دے میدان وچ کہ پیندیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، ویکھدا زمانہ کھڑ کھڑ کے۔ کون چکو گٹے، کون پاؤگا کبڈیاں چ جھک جھک کے۔ آؤ جیہدیاں پٹاں دے وچ زور مترو، اوہنے آ جانا جت کے۔ او میچ فیر برابر برابر۔ او میچ۔ اے حاجی پریا ٹینٹ سروس والے، ایہہ پورے گراؤنڈ دی جیہڑی تیاری اے، اوہ ساڈے ایس بھرا کیتی اے، حاجی بریاڑ ٹینٹ سروس والے۔ اور اودھرلے پاسوں ذوالقرنین ڈوگر، آ نتھیاں والا ڈوگر فیر ویر گیا، فیر موہرے ہویا۔ آ وجدیاں دھولاں، آ اکھڑدے پیر، پر نمبر اللہ وارث کبڈی کلب دے حصے جڑ گیا۔ اودھرلے پاسوں بھالو جٹ دی۔ اور بھائی لیاقت رندھاوا، بھائی وقاص رندھاوا، چودھری الطاف رندھاوا، بھائی بلال رندھاوا اور اوہناں دے نال انس رندھاوا اور اویس رندھاوا اور اوہناں دی پوری ٹیم 184 مراد دی، جیہنے گراؤنڈ بنایا، جیہنے کپ نوں کامیاب کرایا، سب نوں بہت بہت مبارکاں اک ٹاپ the kabaddi کپ کران تے۔ اور ایڈا ودھیا انتظام کرن دے اپر وی ڈھیراں ڈھیراں مبارکاں۔ ایدھرلے پاسوں کہندے آ فیر عبیداللہ سنگھیڑا، او پا گیا جپھی، او بلے بلے کرا گیا۔ آخری ریڈ اے، آخری منٹاں دی کھیڈ چلدی ہوئی۔ ایدھر آ عبیداللہ، چودھری سعید اقبال گرایا سرگودھیا۔ ہر جپھے تے، ہر ریڈ تے انعام اے۔ اور ایدھرلے پاسوں فیر رانے چاند دی پیندی ریڈ۔ سپیڈ سٹار ریڈر اے، چڑھدی ریس دا گبھرو اے۔ اک نمبر توں فیر ٹچ مار کے آ جاندا ای، آ جاندا ای، آ جاندا ای، بلے بلے کرا گیا۔ چودھری عاطف شاہ نمبردار صاحب، حاجی زمان گل صاحب، ولید گرایا یو کے والا، اور چودھری وحید بھنڈر صاحب، ثاقب شہزاد ساڈا بھائی دبئی توں ساڈے نال لائیو، اور فراز چودھری لاہور والا۔ چودھری نوید گرایا جی، چودھری ولید گرایا یو کے، سو کہندے باہر بیٹھے میچ لائیو دیکھ رہے آ۔ چودھری طاہر گرایا کینیڈا، سو کینیڈا وچ کہندے عین چس لے رہے آ۔ چودھری کہندے سعید اقبال سرگودھیے دے کہندے ویر باہر بیٹھے آ تے وڈا بھرا کہندے پنجاب وچ کبڈی تے مایا خرچ کر رہیا اے۔ آخری کبڈی باقی آ جی، آخری ریڈ۔ رہندے اجے ٹائم 2 منٹ ٹائم باقی آ جی۔ چودھری نوید گرایا سعودی عرب۔ چودھری نوید گرایا سعودی عرب توں ساڈے نال لائیو اور چودھری طاہر گرایا سعید سرگودھیے دا چھوٹا ویر کینیڈا دی سرزمین توں لائیو اس کپ نوں ویکھ رہے نیں۔ اور وحید گرایا صاحب عرف ٹیپو گرایا جی اس ویلے گراؤنڈ دے وچ موجود اے۔ اور چودھری سعید اقبال گرائے دے لختے جگر سعودی عرب بہہ کے میچ دے، اپنے کپ دے لائیو نظارے لے رہے نیں۔ احمد سعید اور حسن سعید گرایا، چھوٹے گرائے جیہڑے آ، اوہ سعودی عربوں لائیو ویکھ رہے۔ چودھری سجاد رندھاوا صاحب، 162 مراد والے، اوہناں دا وی بہت بہت thank you. سعید سرگودھیے نال یاری اے اور اج ساڈے سٹیج تے موجود اے چودھری سجاد رندھاوا صاحب، 162 مراد والے۔ چل وئی کبڈی فیر، رانے چاند دی پے گئی ریڈ۔ اوئے ایدھرلے پاسوں فیر منڈا، اوہ بلے بلے کرا گیا۔ اوئے اک ہور لکھ ورگا۔ میچ ختم پوائنٹ دس دیو چھیتی چھیتی۔ لو بئی میچ جیہڑا ختم ہو گیا، پوائنٹ جیہڑے آپاں دسدے، سانجھے کردے آں۔ لو بئی 4 پوائنٹاں توں ہاؤس آف ٹائر شیرے پنجاب KSA tiger kabaddi کلب ون کر گیا، 50 پوائنٹ، دوجے پاسے 46 پوائنٹ۔ اور چودھری حق فاروق کاہلوں، بہت بہت مبارکاں۔ استاد نے تیرے پنڈ ننکانے کپ دا اعلان کر چھڈیا۔ ڈاکٹر عثمان فاروق کاہلوں صاحب، اجازت لینی شروع کر دیو باپو کولوں۔ اچھا۔ اور بہت بہت مبارکاں جی بھائی وکاس رندھاوا جی، چودھری حق فاروق کاہلوں، استاد قیاس عمران اوٹھی۔ 4 پوائنٹاں توں ایہہ مقابلہ جیہڑا ون کر لیا ہاؤس آف ٹائر شیرے پنجاب KSA tiger kabaddi کلب دی ٹیم نے۔ ایہہ 4 پوائنٹاں توں مقابلہ جیہڑا اپنے ناں کر لیا۔ بہت بہت شکریہ بھائی بلال حسن ڈھینڈسا صاحب، ماسٹر ریحان سدھو جی، سپیشل thank you بھائی عبداللہ کاہلوں، چودھری ندیم رامے اور لقمان بھلر صاحب، بہت بہت شکریہ۔ لالا سجاد سندھو، امبرسریا پنجاب پولیس اور چودھری کاشف گرایا صاحب، چودھری سجاد رندھاوا صاحب، بہت بہت شکریہ، thank you. اور ہاؤس آف ٹائر شیرے پنجاب KSA tiger kabaddi کلب نوں ایہہ میچ جتن دے اپر بھائی وکاس رندھاوا، ایدھر رابطہ کریں، وکاس رندھاوا۔ اور چودھری کاشف گرویا صاحب، لالا سجاد سندھو۔ دونیں ٹیماں آ جاؤ جی، ایدھر آ جاؤ، دونیں ٹیماں جیہڑیاں۔ اور ڈاکٹر قدیر کتھے؟ ڈاکٹر قدیر ایدھر آوے۔ ڈاکٹر قدیر۔ بول دینے بھائی۔ ڈاکٹر قدیر ایدھر آ بئی۔ آ گیا جی۔ چودھری سعید اقبال گرایا سرگودھے والوں وی 5000 روپیہ ڈاکٹر قدیر دے واسطے وی۔ سائیڈ تے، سائیڈ تے، کیمرہ اگوں کلیئر کر دیو۔ لالا سجاد سندھو صاحب، پچھے کیمرے نیں تہاڈے بھائی۔ بہت بہت شکریہ۔ کیمرے چھڈ دیو اگوں۔ 5000 روپیہ جیہڑا اوہ ڈاکٹر قدیر دے واسطے۔ ایہہ ینگ سٹار ریڈر اے، ایسے ای پنڈ نال تعلق آ بھائی وکاس رندھاوے دے، اور ایہناں دے کلب ولوں کبڈی کھیڈدا اے۔ عبداللہ ستار ایدھر آ، عبداللہ ستار۔ دلی ایدھر آ بھئی۔ اور عبداللہ ستار دا وی سعید سرگودھی والوں مان سمان، پیار محبت۔ پرے ہو جا یار کاکے اگوں۔ ٹرافیاں کتھے نیں؟ ٹرافیاں آ رہیاں، آ رہیاں۔ اور چودھری سعید اقبال گورایا صاحب، بہت بہت مبارکاں، خیر و عافیت دے نال ایہہ جیہڑا کپ اے اپنے اختتام نوں پہنچیا۔ ایہہ بہت وڈی گل ہوندی اے جدوں باہر بندہ بیٹھا ہووے، فیر ٹکٹ کراؤنی ہووے ارجنٹلی، اوہ وی اک کبڈی کپ دا کر کے۔ ایہہ پیار آ چودھری سعید اقبال سرگودھے تہاڈا کبڈی نال، ایہہ بہت وڈی دین آ چودھری سعید اقبال سرگودھے دے روپ دے وچ کبڈی نوں۔ 25 لکھ the record ٹٹنا نہیں گا آؤندے سمیں تیکر وی، تے جے توڑیا تے چودھری سعید اقبال سرگودھیے نے آپ ہی توڑنا اے۔ ایہہ جناب، چودھری سعید اقبال سرگودھیے دے یار بیلی اے کہ سجن بھاویں تھوڑے آ، جنے وی آتھرے گھوڑے آ، ایہناں سجناں کر کے راجے کھیلے۔ چودھری سعید اقبال سرگودھیا کہندا، ساڈے سینے چوڑے آ۔ ایس ایچ او صاحب پہلیاں توں نال کھڑے آ چودھری سعید اقبال سرگودھیے دے نال۔ چودھری وقاص رندھاوا جی، چودھری امر گل جی، چودھری عاکف فاروق کالوں جی، تے جناب چودھری قیصر پہلوان اوٹھی صاحب، ایہہ کہندے پہلے سمیں توں نال کھڑے، چودھری سعید اقبال سرگودھیے دے نال کھڑے آ ایہہ بھراواں وانگوں۔ استاد غلام عباس بٹ جی، ایدھر آ جاؤ۔ استاد جی، ایدھر آیو ذرا۔ استاد غلام عباس بٹ جی، ایدھر آیو ذرا۔ استاد جی، ایدھر آیو، ایدھر۔ استاد غلام عباس بٹ صاحب، اوہناں واسطے سپیشل شیلڈ ٹورنامنٹ۔ اور استاد غلام عباس بٹ the جیہڑا شیلڈ نال جیہڑا مان سمان کیتا جا رہیا اے، محبت ایہہ پیار اے، ایہنوں شیلڈ نہ سمجھیا جاوے۔ لالا سجاد سندھو، امبرسریا، پنجاب پولیس والے۔ لالا سجاد سندھو جی، بہت بہت وڈا دھنواد اے تہاڈا۔ چودھری سعید اقبال سرگودھیے نال جے بہندے آ تے لوڑ پئی تے نال کھڑدے وی آ۔ سو جناب، ایہہ اس علاقے دا وڈا نام اے۔ اور استاد والوں سعید اقبال گورایا سرگودھیا صاحب واسطے وی ایہہ جیہڑی شیلڈ اے، اوہناں دے کلب والوں جیہڑی پیش کیتی جا رہی، house of tyre, K S A tiger kabaddi کلب، اوہناں والوں جیہڑا۔ اللہ پاک ایداں دے جیہڑے پروموٹر نیں نا، ساریاں نوں دیوے۔ تے جیہڑے بندے حسد کردے، اوہناں نوں ہدایت دیوے۔ آمین جی۔ اور اویس رندھاوا آوے جی، اویس رندھاوا۔ اویس رندھاوا حاضر۔ اور استاد غلام عباس بٹ کہندا بئی ادھی رات 12 وجے کی 2 وجے وی کال مارو، جنیاں ٹیماں چاہیدیاں میں لے کے پجاں گا، تہانوں کاہدی پریشانی اے؟ جنی دیر بٹ بیٹھا اے، اونی دیر کوئی رولا نہیں۔ ویلی بندے نیں اج دے نیانے بلیے، اسیں بولدے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ ایہہ پرانے اے، ایہناں دے ہتھوں کئی پلیئر کہندے بنے اے۔ بھائی، 90-95% پاکستان دے سارے پلیئر جیہڑے آ، کسے نہ کسے پاسوں کنڈی جیہڑی بٹ نال رلدی آ سارے پلیئراں دی۔ اور ایس ویلے چودھری طاہر باجوہ صاحب سعودی عرب توں، ساڈے بھائی ہارون آبادی سرزمین نال تعلق اے اور سعودی عرب وسدے نیں، اوہناں والوں کے ایس اے ٹائیگر کبڈی کلب نوں جتن دے اپر 50,000 روپے دی نقد تعاون جیہڑا اے، اوہ بھائی امر گل دے گوڑھے یار آ جناب طاہر باجوہ صاحب۔ اور چودھری سعید اقبال گورایا سرگودھیے والوں اعلان اے اس علاقے دے کلباں واسطے، پوری دنیا دے پیجاں تے میچ لائیو چل رہیا اے کہ اگلے جیہڑے کپ اے اپنے علاقے دے پلیئراں نوں، نویں پلیئراں نوں تیار کرن واسطے 60-65 کلو توں لے کے 70، 75، 80 کلو تک دے کپ جیہڑے اسے علاقے دے پلیئراں دے، ڈویژن بہاولپور دے پلیئراں دے وچکار ہون گے اور وڈے انعام دتے جان گے اس کپ دے اپر، تاکہ اس علاقے دے وچ وی پلیئر پیدا ہون۔ تسیں تاڑیاں مار دیو زوردار۔ ایہہ چار کلب اے، ایہہ کہندے ایتھوں ہی حساب لا لئیے۔ چودھری وقاص رندھاوا جی، پنڈے وچوں مڑکا چون دیا آ، محنت اے۔ ایہہ محنت وقاص رندھاوے دی، عین کہندے وقاص رندھاوے دیاں محنتاں ضائع نہیں گئیاں۔ اور چودھری کاشف گرایا صاحب وی اس گلدستے دے وچ آن کے جڑ چکے نیں۔ استاداں دے استاد، استاد غلام عباس بٹ جی، چودھری سعید اقبال گرایا سرگودھیا، لالا سجاد سندھو، چودھری عاقب فاروق کالوں اور بھائی وقاص رندھاوے دیاں بہت ساریاں محنتاں جنہاں نے اس کپ نوں کامیاب کرایا۔ محنتاں کیتیاں، بھاویں جیویں وی کیتیاں۔ ایہہ چھوٹا بٹ جی ساڈا، حاصل پوریا بٹ۔ اور چار کلب ہون گے۔ چودھری سعید اقبال گرایا صاحب کہندے کہ چار کلب ہون گے، چاراں کلباں دے وچ ڈویژن دے جیہڑے منڈے ونڈویں کھڈائے جان گے۔ جس طرح PSL دے وچ ٹیماں پلیئر خریدیاں نا، اس طرح پکے پکے پلیئر ٹیماں دے وچ ہون گے اور ہر مہینے وڈا انعام رکھ کے کپ کرایا جائے گا۔ چودھری سعید اقبال سرگودھیا جی، کہ اسیں جنہاں دا چنگا سوچیا سی، ساڈے لئی اوہی جال وچھاؤندے رہے۔ سانوں ہن پتہ لگا دانش انصاری، اسیں سپاں نوں ددھ پیاؤندے رہے۔ ہاؤ، سپاں نوں ددھ پیاؤندے رہے۔ اور مستنصر چیمے the next جیہڑا وی کپ ہوئے گا ہاؤس آف ٹائر دا، 125 موٹرسائیکل نال مان سمان کیتا جائے گا۔ بھائی عامر گل اور ہاؤس آف ٹائر دی پوری فیملی والوں، مستنصر چیمے دا جھوٹے موٹرسائیکل نال مان سمان کیتا جائے گا جی۔ اور نوید کنگ یزمان والا، اوہدا وی اگلے کپ دے اپر جیہڑا اوہ موٹرسائیکل نال مان سمان کیتا جائے گا۔ نوید کنگ یزمان والا، اوہدا 70 موٹرسائیکل نال جیہڑا اگلے کپ دے اپر مان سمان کیتا جائے گا، دانش بھائی۔ اور جناب گوری بھنگو جی، شانہ ڈوگر پکے کینیڈا والے، علی دھالیوال، شان دھالیوال۔ سو ذوالقرنین ڈوگر دی، ڈوگر نوں پوری سپورٹ اے ایہناں بھراواں دی۔ ایہہ ڈوگر دے بھرا جیہڑے کینیڈا وچ بیٹھے آ، سو کہندے دھالیوال والے ببر شیر اے، سو پوری سپورٹ اے کہندے ذوالقرنین ڈوگر نال۔ اور جیہڑا نوید کنگ نوں موٹرسائیکل دتا جائے گا نا، اوہ بھائی ارسلان گرایا 186 مراد والا، اوہ اوہناں ولوں دتا جائے گا سعودی عرب والے۔ ایہہ اوہناں ولوں نوید کنگ دا موٹرسائیکل نال مان سمان ہوئے گا۔ دانش انصاری، ہن ایویں جی لگدا وی ایجنسی پوری ہو جانی اے۔ ایجنسی کاہدی، اینے تے شو روم وچ نہیں کھڑے ہونے جنے ہاؤس آف ٹائر KS والیاں نے دے دینے آ۔ ایہناں نے سکوٹر پتاسیاں وانگوں ونڈے آ، پتاسیاں وانگوں کاہدے، ایتھے پھلیاں وانگوں ونڈے گئے، مینہ وانگوں ورھے سکوٹر حاصل پور دے وچ۔ اور بھاجی مٹھو جٹ، اوہناں دا وی سپیشل thank you, جنہاں نے ہر اوکھے سوکھے ٹائم تے استاد غلام عباس بٹ نال پورا موڈھا لایا اے اور 40 سال توں ایہہ یاری چلدی آ رہی اے۔ ایہہ ریکارڈ آ کہندے انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان بھاجی مٹھو جٹ دا۔ پہلے توں لگدا ہن تیکر سب توں ودھ منڈے کینیڈا وچ لجان دا مٹھو جٹ نے ریکارڈ لایا، غلام عباس بٹ نے ریکارڈ لایا۔ اک واری تاڑی مار دئیے میرے پنجابی ویرو مٹھو جٹ دے ناں دی۔ ایہو جیہے پروموٹر ماواں نت نت نہیں جمدیاں۔ بیسٹ ریڈر بھالو جٹ، آ وی ببر شیرا بھالو جٹ۔ استاد غلام عباس بٹ the چیلا، ہاؤس آف ٹائر شیرے پنجاب KSA tiger kabaddi کلب دا مان، سپیڈ سٹار، آ ببر شیرا۔ آ بھالو جٹ آ بئی۔ اور بیسٹ جاپھی جیہڑا اوہ نتھیاں والا ڈوگر آ جاوے، ذوالقرنین ڈوگر، نیڑے آ جا بھائی توں وی۔ بیسٹ جاپھی اج دے اس میچ دا۔ اور بھائی S1 mobile ملیا بھائی ارسلان اولکھ عمر کمانڈو دا جیہڑا بھائی اے اوہنوں، اور میرے تک پہنچیا، جیہڑے بندے دا ہووے نا کال کر کے لے لا۔ 5000 روپیہ وی۔ اور ایہہ جیہڑی بیسٹ ریڈر دی جیہڑی ٹرافی اے بھالو جٹ دے واسطے چودھری سجاد سندھو والوں اور چودھری سعید سرگودھی والوں 5000 روپیہ۔ آ وی نتھیاں والا ڈوگر آ جاوے۔ ہاں، نتھیاں والا ڈوگر، ذوالقرنین ڈوگر، ایہہ ات کرائی جاندا۔ بیسٹ سٹاپر اج دے اس میچ دا۔ کل ساہیوال مال تے وی سعید گرایا صاحب، ایہہ ڈوگر نے دھن دھن کرائی اے۔ اج فیر ٹاپ دے جپھے اور 5000 روپیہ اور نال ایہہ ٹرافی جیہڑی اے بیسٹ سٹاپر دی، ایہہ ذوالقرنین ڈوگر دے واسطے۔ آ ذوالقرنین ڈوگر دے بھائی جیہڑے کینیڈا دی سرزمین توں، شانہ ڈوگر، علی دھالیوال، شان دھالیوال اور گوری ڈھینگو جی پکے کینیڈا والے، سب دا thank you کردے آں۔ اور بھائی علی عبداللہ دھالیوال، بھائی شعیب دھالیوال، اوہناں دا وی سپیشل thank you. سیکنڈ انعام ناصر جاوید کاہلوں اور ارشاد گل صاحب آ جاؤ۔ ناصر جاوید کاہلوں صاحب، بھائی شاد گل آیو ایدھر ذرا۔ بھائی شاد گل۔ سیکنڈ ٹرافی لالا سجاد سندھو۔ آ جاؤ، آ جاؤ۔ بھائی ناصر کاہلوں اور بھائی شاد گل۔ استاداں دے استاد، استاد غلام عباس بٹ جی۔ پچھے ہو جاؤ یار، کیمرے والے بہت پریشان آ بندے۔ چودھری کاشف گرویا صاحب، جناب استاد غلام عباس بٹ جی، اور سپیشل شکریہ چودھری شاد گل صاحب، بھائی ناصر کاہلوں صاحب، تسیں ٹیم لے کے پہنچے، اینے مشکل جنگ دے حالاتاں دے وچوں ٹیم کڈھ کے لیاندی، تہاڈا بہت بہت thank you. اور اس توں بعد جی ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب جیہڑی ٹرافی اے، استاد غلام عباس بٹ۔ اج دی winner of team house of tyre KS tiger kabaddi کلب۔ مانی بھٹی آوے جی۔ مانی بھٹی۔ بھائی مٹھو جٹ پکے کینیڈا والے، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان نیں چودھری سعید اقبال سرگودھیا۔ اویس رندھاوا وی آ جائے، اویس رندھاوا۔ مانی آ، اویس رندھاوا کتھے؟ آ جا، آ جا، جلدی آ، جلدی۔ اودھرلے تے چودھری نوید گرویا جی، چودھری ولید گرویا یوکے والے، چودھری طاہر گرویا کینیڈا والے، ایہہ اوہناں دی ٹیم کہندے اج دے کبڈی کپ دی ونر ہوئی اے۔ اویس رندھاوا اگے آویں، اگے، اک منٹ استاد، اک منٹ، اک منٹ۔ لو جی، مانی بھٹی نے وی بہت ٹاپ دیاں ریڈاں پائیاں اج اپنے کپ دے اپر اور 125 نال مان سمانایا۔ بہت بہت مبارکاں۔ اور ساریاں ٹیماں دا جیہڑے دوست احباب جنے وی پہنچے، مہمان پہنچے، خاص طور تے استاد غلام عباس بٹ جی، چودھری کاشف گرویا صاحب، لالا سجاد سندھو صاحب، چودھری سعید اقبال گرویا جی، بھائی عاقب فاروق کاہلوں، بھائی وقاص رندھاوا، چودھری عرفان بال۔